شہادت، تن شہادتاں ہوئیاں۔ لانس نائیک محمد جاوید اقبال اور اک ساڈا پھپھی زاد بھائی سی چوہدری فرزان بٹ، پنجاب پولیس، اور ایہہ وڈا خون دادا اج توں 10-20 دن پہلے شہید ہویا، اوہ وی ساڈا اپنا بچہ سی، شہادت اوہدا ناں سی۔ اوہناں دی وساطت نال اس ٹورنامنٹ نوں آن والے مہماناں نے اور اہل دیہہ نے چار چند لگا دتے۔ اور اسیں اس ٹورنامنٹ دا مقصد تنویر سندھو، ارشد سندھو اور پرویز، ایہناں نے بچیاں نے بہت زیادہ محنت کیتی اور ایہناں دی ٹیم نے بہت زیادہ محنت کیتی ہے۔ ایہناں نوں وی اسیں ایہناں دا بھرپور شکریہ ادا کردے ہاں، جنہاں نے 44 چ کبڈی نوں بہت زیادہ پروموٹ کرن دی کوشش کیتی ہے۔ اور میں نوجوان اپنے بچیاں نوں اک پیغام دینا چاہنا کہ بچو، کبڈی اج اوہ کھیل ہے جیہڑا دنیا دا ٹاپ ترین کھیل ہے۔ ماں کبڈی کھیل، ایہنوں لقب ملیا چڑھدا پنجاب اور لہندا پنجاب۔ تے اج جیہڑی کبڈی آ، اوہ بہت زیادہ، بے شک 2 مربعے زمین آ، تے اوہدے گھر پیدا ہو جائے نا، تے یقین جانو کہ اوہ بندہ 2 مربعیاں والا کبڈی دے پلیئر نالوں کم ہے۔ اور دنیا اوہنوں جاندی ہے۔ خاص کر کے میں ینگ جنریشن نوں ایہہ اپنی طرفوں پیغام دینا چاہنا کہ خدارا ایہہ نشے دی لعنت توں اپنی جان چھڑاؤ اور اس کبڈی نوں پروموٹ کرو، تاکہ جیہڑے ساڈے بڑے سی ایتھے کبڈی کھیلدے، اللہ پاک اوہناں نوں جنت چ جگہ دے۔ اوہناں نے بہت زیادہ محنتاں کیتیاں تے لہذا والدین نوں وی بچیاں دیاں نوں ایہہ میں خصوصی اوہناں دے اگے اک اپیل آ کہ اپنے بچیاں تے نگاہ رکھو تاکہ اوہ نشے جیہی لعنت توں دور رہن اور اوہ گراؤنڈ دی زینت اوہناں نوں بنا لو، اوہناں نوں کسے شوق چ پا لو، اوہ زیادہ بہتر ہے۔ تے ایہدے نال نال میں زیادہ وقت نہیں لواں گا۔ ساڈے بہت سارے پنجاب چ تن دریاواں نے، بفرے ہوئے دریا سی، جنہاں نے ساڈے پورے پنجاب دی تباہی لا دتی۔ خوشیاں دے نال نال غمی نوں وی اجاگر کرنا، ایہہ وی اک سنت ہے، کیونکہ اوہناں دے اسیں دکھ چ شریک نہ ہوواں گے تے ایہہ وی ساڈا ضمیر گل نہیں کردا۔ سیلاب زدگان چ جنہاں لوکاں دے گھر بار رڑھ گئے نیں، میں تے اوہناں نوں چند الفاظاں چ تہاڈے سامنے پیش کراں گا۔ اور میں اہل دیہہ دا اک بار فیر بڑا مشکور ہاں کہ جنہاں نے بہت زیادہ اس رونق نوں دوبالا کیتا، اور امید آ کہ میں چند گلاں رکھیاں اے، ضرور میرے بچیاں نوں، میرے بھراواں نوں ضرور پسند آن گیاں۔ تے میں چند گلاں سیلاب زدگان واسطے، اک اپنا دکھ، اظہار محبت آپ کے سامنے پیش کروں گا، ذرا قابل غور ہو کے سننا۔ بڈھے بال نیانے رڑھ گئے، بڈھے بال نیانے رڑھ گئے، پکے پئے سی کھانے رڑھ گئے۔ پکے پئے سی کھانے رڑھ گئے، بڈھے بال نیانے رڑھ گئے، پکے پئے سی کھانے رڑھ گئے۔ کی کی سوچ کے رکھیا ہویا، کی کی سوچ کے رکھیا ہویا، سانبھ کے رکھے دانے رڑھ گئے۔ گلاں کردے متاں دیندے، گلاں کردے متاں دیندے، کملیاں نال سیانے رڑھ گئے۔ بڈھیاں نال نیانے رڑھ گئے، پکے پئے سی کھانے رڑھ گئے۔ پکیاں کوٹھیاں، کچے کوٹھے، پکیاں کوٹھیاں، کچے کوٹھے، نویاں نال پرانے رڑھ گئے، پکے پئے سی کھانے رڑھ گئے۔ سونے چاندی منجیاں بھانڈے، سونے چاندی منجیاں بھانڈے، کمبل کھیس سرہانے رڑھ گئے، بڈھے بال نیانے رڑھ گئے، پکے پئے سی کھانے رڑھ گئے۔ منصف جج وکیل عدالت، منصف جج وکیل عدالت، جیلاں دے قیدی تھانے رڑھ گئے، پکے پئے سی کھانے رڑھ گئے، بڈھیاں نال نیانے رڑھ گئے۔ کلا ای چھلاں ویکھی جاواں، کلا ای چھلاں ویکھی جاواں، میرے یار نمانے رڑھ گئے، بڈھے بال نیانے رڑھ گئے۔ داج وی رکھیا سن دھیاں لے، داج وی رکھیا سن دھیاں لے، چوڑیاں کنگن بھانے رڑھ گئے، پکے پئے سی کھانے رڑھ گئے۔ جو تدبیر دے بند سی بندھے، جو تدبیر دے بند سی بندھے، جو سن تمبو تانے رڑھ گئے، پکے پئے سی کھانے رڑھ گئے، بڈھیاں نال نیانے رڑھ گئے۔ اک دو رکھ سن ویہڑے وچ، اک دو سن رکھ ویہڑے وچ، اوہ وی خصماں کھانے رڑھ گئے، بڈھیاں نال نیانے رڑھ گئے، پکے پئے سی کھانے رڑھ گئے۔ اگر کسے نوں ایہہ چند اشعار پسند آئے تے ضرور داد دینا، تاں کلیپنگ کر کے، تاڑیاں کر کے کلیپنگ کرنا۔ شکریہ، بڑی مہربانی۔ فیر میں اک دفعہ سندھو برادران دا اور اہل دیہ دا اور آنے والے مہماناں دا تہہ دل سے شکریہ ادا کردا، جنہاں نے ساڈے ٹورنامنٹ نوں چار چاند لگائے۔ سو بسم اللہ جی، جی بسم اللہ۔ جی، 14/11 تے 108/12۔ پی ٹی سعید اشرف صاحب اپنے دکھ اور محبت دا اظہار کر رہے سی سیلاب زدگان واسطے، کہ جیہڑا ساڈے اس ملک تے آفت آئی آ، اوہ درد بیان کر رہے سی۔ اوہناں نے اک وسیب اور ساڈی ثقافت دے بارے لکھیا ہویا، ایس مشکل گھڑی جیہڑے الفاظ بیان کیتے، اوہ واقعی قابل ستائش آ، قابل تعریف آ۔ پی ٹی صاحب نے بڑے اچھے الفاظ اپنے درد اور دکھ دا اظہار کیتا۔ اللہ پاک ایہناں نوں لمبی زندگی دے، اللہ پاک ایہناں نوں حیاتی دیوے۔ الطاف چشتی صاحب، اسی ایس وقت ہر بندہ، ہر مسلمان دکھ اور آفت دی گھڑی چ اوہناں سیلاب زدگاناں دے نال کھڑا وا۔ اور بھائی، تسی دیکھدے کہ ہر پنڈ چ ایس ویلے نوجوان، جوان، جنیاں وی ساڈی فلاحی تنظیماں وا، اوہ بڑھ چڑھ کے سیلاب زدگان دے نال مدد کر رہیاں، اوہناں دی حوصلہ افزائی کر رہی آ۔ کوئی کھانے پکا کے لیا جا رہیا وا، کوئی پٹھے لے کے جا رہیا۔ بھائی، جس جس طرح کسے بندے دا وس چلدا نا، اوہ سیلاب زدگان دے آفت دی اس گھڑی دے وچ، مصیبت دی اس گھڑی چ اپنے مسلمان بھراواں دے نال کھڑا وا۔ بھائی، جیہڑے بندے ہلے تک نہیں پہنچے، اوہ وی اپنا ایہہ حصہ پاؤ اور اوہناں لوکاں دے نال جڑو جیہڑے کہ اس نیک کم دے نال جڑے ہوئے آ۔ کہ اوہ کہندے آ نا کہ بڑی ٹھاٹھ نال وسدے ہاں، یکدم سیلاب وچ ڈب گئے آں۔ کچھ ڈب گئے راوی ستلج وچ، کچھ مہک چناب وچ ڈب گئے آں۔ آؤ معافیاں منگیے رب کولوں، آؤ معافیاں منگیے رب کولوں، یکدم سیلاب وچ ڈب گئے آں۔ ذرا سوچو رب ناراض تاں نہیں، کیوں سخت عذاب وچ ڈب گئے آں، کیوں سخت عذاب وچ ڈب گئے آں۔ کہ مال مویشی ڈنگر رڑھ گئے، کھرلی کھونٹے ایہہ چھپر رڑھ گئے۔ ایہہ پی ٹی صاحب نے جیہڑی نظم پڑھی آ اور بہت ہی پیاری نظم سی، اوسے نظم دے وچ ایہہ چند اشعار آ۔ بھائی ٹیماں پہنچو انشاءاللہ، ایہہ 108/12 والے تے 14/11 والے۔ جی، اج دا پہلا میچ ہوگا پی ٹی محمد اشرف میموریل کبڈی ٹورنامنٹ، نائیک صوبیدار جاوید اقبال شہید اور عبدالستار بھولا، سابقہ کبڈی پلیئر، جنہاں دی یاد چ سجایا گیا ٹورنامنٹ۔ بھائی ٹیماں آؤ جی، 14/11 تے 108/12، آصف جٹ صاحب۔ Hello, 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 hello. بالکل، انشاءاللہ جی، انشاءاللہ جیہڑے اس دنیا توں ٹر گئے آ، جیہڑے سابقہ پلیئر آ، جنہاں نے اس پنڈ دا ناں روشن کیتا، انشاءاللہ وقت فیر اوہناں نوں اسی انشاءاللہ زندہ کردے رہے۔ جی شکیل بھائی۔ ٹیم کرو فیر انٹر، تسی کراؤ نا، نال لے کے ماڑا جیہا۔ ہاں، ماشاءاللہ۔ ٹیم کیہڑی اے؟ جی، ملا گجر، اکبر گجر، ملا گجر جی، ساڈا یاراں دا یار گجر، ساڈا استاد ملا گجر، اکبر گجر، ندیم فوجی بائی، اوہناں دے پنڈ دی ٹیم آ گئی 14/11 گجراں والی۔ ساڈا ملا گجر ہمیشہ ہی پیار ساڈے نال ونڈدا وا اور جتھے وی اسیں اپنے بائی نوں سدیا وا، ساڈے نال موڈھے نال موڈھا لایا وا اور ساڈی فیڈریشن دا وی پکا حصہ وا۔ استاد تنویر سندھو صاحب، ایہہ آ ملا گجر بائی دکھ دی ہر گھڑی چ ہر ویلے ساڈے نال کھڑا وا، گراؤنڈاں چ ساڈے نال کھڑا۔ ملا گجر کلا ہی لکھاں چوں اک آ کہ نت نت نئیں آؤنا دنیا تے، من نوں ایہہ سمجھا لا، نت نت نئیں آؤنا دنیا تے، من نوں ایہہ سمجھا لا، لکھاں وچوں اک ملا گجر 14 چک والا، لکھاں وچوں اک ملا گجر 14 چک والا جی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما، رب زدنی علما۔ کہ تیری اوٹ پناہ خدایا، ہور نہیں کچھ وی سجھدا۔ جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا۔ کہ وحدہ لا شریک ہے رب میرا، پردہ پوش ننگ دھڑنگیاں دا، وچ پتھر دے کیڑے نوں پالدا اے، تورا توردا لولیاں لنگیاں دا۔ چنگیاں نال تے ہر کوئی لائی پھردا، ساتھی نہیں کوئی جگ تے مندیاں دا۔ بھلا اساں فقیراں دی کیویں لنگھدی، جے رب ہوندا صرف چنگیاں دا۔ بھلا اساں فقیراں دی کیویں لنگھدی، جے رب ہوندا صرف چنگیاں دا۔ کہ سن لے دعا ربا، جھولی ساڈی پا ربا، ہتھ بنھے تیرے اگے، بیڑی ساڈی بنے لگے۔ لوڑ دی نہ تھوڑ دئیں، ٹٹیاں نوں جوڑ دئیں۔ ویراں چ پیار ہون، انکھی جیہے یار ہون، ماپیاں دی خیر ہووے، بھیناں دی نہ کھر ہووے۔ مجھیاں تاں بیلے ہون، سجناں دے میلے ہون۔ کھالے کنڈے ٹاہلی ہووے، اتے گاؤندی لالی ہووے۔ بلبلاں دے گیت ہون، پریم دے سنگیت ہون۔ حقہ گڑ گڑ ہووے، تایا کوئی گل چھووے۔ مت لبھے گلاں وچوں، سیپ لبھے چھلاں وچوں۔ راوی دا چناب وسے، بلھے دا پنجاب وسے، تے متراں دا کٹھ ہووے، وجی پوری ٹھٹھ ہووے۔ پنڈ چ کبڈی ہووے، ٹوہر جیہی کڈھی ہووے، تاں بدھی آپاں پگ ہووے، شریکے لگی اگ ہووے، تاں پارس دیاں گلاں ہون، پریم دیاں ولّاں ہون۔ جی میرے پنجابی ویریو، اج اک واری فیر چک نمبر 44/12 دی دھرتی، PT اشرف، عبدالستار عرف بھولا اور نائیک جاوید اقبال شہید کبڈی ٹورنامنٹ، فلڈ لائٹ کبڈی کپ، چک نمبر 44/12L، چیچہ وطنی دی دھرتی، منے پرمنے ٹاپ they kabaddi کلب کرن گے پرفارم۔ دوجا دیہاڑا، سندھو برادراں نوں سلام پیش کردے آں کہ جنہاں دی چھتر چھاویں اج دا سجیا پھبیا وڈا کبڈی کپ۔ زندہ باد، بلے بلے والا ماحول کہ آپے چیک کر لے، گراؤنڈ چ رپورٹ نی، لیڈ وچ ساڈے سرپنچ دے ووٹ نیں۔ تے کھلا بلو کھائی دا، رج کے ہنڈائی دا، نیلی چھت والے کتے سانوں آؤن دتی نہ ٹوٹ نی۔ ایہہ سندھو برادراں نوں سلام پیش کردے آں اور پورے پنڈ واسیاں نوں سلام پیش کردے آں کہ جنہاں نے موڈھے نال موڈھا لا کے اج کبڈی نال محبت سانجھی کیتی، کبڈی نال پیار کیتا۔ علاقے دے منے پرمنے ٹاپ they مشہور کبڈی کلب کرن گے پرفارم اور کھلے انشاءاللہ ہون گے انعامات، انعاماں دی ہوئے گی برسات۔ اور دوسری ٹیم اگے ریکویسٹ آ، برائے مہربانی ٹیم گراؤنڈ چ آوے۔ زندہ باد۔ ایہہ پاپا نے دتے آ؟ 8 دی ٹیم ساڈی، 8 دی۔ اور 108/12L برائے مہربانی ٹیم ذرا گراؤنڈ چ آ جے۔ 108/12L برائے مہربانی ٹیم ذرا گراؤنڈ چ آ جے، کبڈی شروع کریے، کبڈی سٹارٹ کریے۔ اک واری پنجابیو، جنہوں جنہوں ایہہ کبڈی کپ ودھیا لگا، جنہوں ماحول ودھیا لگا، ایہہ پنجابیو کپ دی تاڑیاں اک واری ٹکا کے مارو، فیر کبڈی شروع کریے آپاں۔ زندہ باد۔ اک واری فیر سلیوٹ پیش کردے آں، سلام پیش کردے آں استاد محترم استاد تنویر سندھو صاحب، اک برانڈ نام، اک اچا ناں، اور نال نال کہندے چوہدری اشعر سندھو زندہ باد، اور نال نال کہندے ویر ساڈا چوہدری احمد سندھو۔ تے سندھو برادراں دے فخر، سندھو برادراں دا مان، جنہاں نے کرائی بلے بلے، جنہاں نے کرائی دھن دھن۔ اوہ لکھے نام سارے۔ اور جناب، اک واری فیر شکریہ ادا کردے آں چوہدری سعید جٹ صاحب اور ماسٹر جاوید جٹ صاحب، جناب پی ٹی وحید اشرف صاحب اور چوہدری ارشد سندھو صاحب، نال نال کہندے چوہدری احمد سندھو اور نال نال چوہدری نوید جٹ زندہ باد۔ چک نمبر 44، 12 دی دھرتی، 12 تا 14 ستمبر انشاءاللہ۔ کہندے کل وی بڑی تگڑی ٹکر ہوئی آ، اج وی کہندے بلے بلے ہوئے گی، دھن دھن ہوئے گی۔ کہ ہن ہونا زور کبڈی دا، نہیں ہے کوئی توڑ کبڈی دا۔ کی موج بہاراں ہوندیاں نیں، نالے جتاں تے ہاراں ہوندیاں نیں۔ ایہہ گل ہے ساڈیاں بختاں دی، ایہہ دھرتی صوفیاں بھگتاں دی۔ اتھے دلے مرزے رانجھے نیں، بئی دیس پنجاب دے سانجھے نیں۔ نالے نانک تے بلھا وسدا اے، اتھے دکھڑے کھڑ کھڑ ہسدے نیں۔ ہن ہونا زور کبڈی دا، نہیں ہے کوئی توڑ کبڈی دا۔ اور انتہائی شکریہ ادا کردے آں استاد تنویر سندھو صاحب۔ سپیشل طور تے، چیچے طور تے میرے واسطے نام پہنچے، محبت پہنچی۔ جناب دی محبت دا بہت شکریہ، جناب دے پیار دا بہت شکریہ۔ استاد تنویر سندھو صاحب جی، بہت زیادہ شکریہ۔ اور نال نال کہندے چوہدری ارشد سندھو، نال نال کہندے ساڈے ایہہ جٹ برادران چوہدری سعید جٹ صاحب اور ماسٹر جاوید جٹ صاحب اور پی ٹی وحید اشرف صاحب اور نال نال کہندے چوہدری احمد سندھو، چوہدری نوید جٹ صاحب، جناب دی محبت دا بہت شکریہ، جناب دے پیار دا بہت شکریہ اور سارے پنڈ واسیاں دا بہت بہت شکریہ کہ جنہاں نے کبڈی نال موڈھے نال موڈھا لایا، کبڈی نال محبت سانجھی کیتی، کبڈی نال پیار کیتا۔ ویرے، جیہڑے پیسے آ، ایہہ کماؤنے ہر کوئی جاندا، لیکن خرچ کرنے ایہہ کوئی کوئی جاندا۔ اک واری فیر پنجابیو، سندھو برادران واسطے، 44 واسطے، پنجابیو پنڈ واسطے ٹکا کے مارو، زندہ باد کریا جے۔ اور 108 12 ایل، برائے مہربانی ٹیم ذرا گراؤنڈ چ آ جے۔ 108 12 ایل، برائے مہربانی ٹیم گراؤنڈ چ آ جے، کبڈی شروع کریے، کبڈی سٹارٹ کریے۔ اور چلے گا میچ پوری بڑھتے لائیو سپورٹس نواں لاہور یوٹیوب چینل، ویر میرا جی عثمان مہر اور نال نال کہندے ساڈا جی کبڈی کپ دی دھن دھن ہوئے گی۔ میں اوہناں دا شکریہ ادا کراں گا۔ پی ٹی محمد وحید اشرف صاحب اور بابا جی محمد یونس صاحب ولوں ہر سال دی طرح ایس سال وی مان سمان پہنچے۔ انشاءاللہ 5 اکتوبر دی اوہناں نوں دعوت دتی سانوں، انشاءاللہ اوہناں دے عرس تے ضرور پہنچاں گے۔ بابا جی محمد یونس صاحب 5 اکتوبر نوں شیر لوہار آف جزمان منڈی والا پرفارم کرے گا۔ انشاءاللہ بابا جی تہاڈے میلے تے پہنچاں گے اور اپنی حاضری وی لواواں گے 5 اکتوبر نوں۔ بھائی ٹیماں آ گئیاں گراؤنڈے تے ساڈے لائیو کوریج مہر محمد عثمان صاحب جیہڑے اج 50 چک چ ساڈے نال دو اوپن جیہڑے انٹرنیشنل کبڈی ٹاکرے سی، اوہناں نوں اپنے کیمرے دی اکھ چ کور کر کے آئے آ اور کل وی انشاءاللہ ساڈے نال جان گے 50 چک فائنل میچ واسطے۔ مہر محمد عثمان صاحب، سپورٹس نواں لاہور 179، ضلع ٹوبہ ٹیک سنگھ، مونگی بنگلے والا ساڈا بھائی، اور لالا شکیل صاحب 88 چک والا۔ بھائی، ایہناں کیمرہ میناں دا بڑا رول ہوندا وا، جنہاں دے راہیں ساڈے دیسی ودیسی جیہڑے آؤٹ آف کنٹری یار بیلی سجن متر بیٹھے آ، اوہ ساڈے نال اپنیاں محبتاں، اپنے جذبات بھائی اور اپنے وچار ساڈے نال سانجھے کردے آ۔ بھائی، ہر بندے دا نا کوئی نہ کوئی رول ہوندا وا گراؤنڈاں دے وچ۔ ایہہ پلیئراں the role آ تے نال آفیشلاں دا وی رول آ۔ آفیشلاں دے نال سپورٹراں دا بڑا رول ہوندا، سپورٹراں نال پروموٹراں دا بڑا رول ہوندا۔ شکیل بھائی، تسیں ایہناں نوں دسنا کہ پروموٹر کون ہوندا تے سپورٹر کون ہوندا وا۔ تے دوسری گل آ کہ کیمرہ میناں دا سب توں زیادہ رول ہوندا وا، جیہڑے ہر بندے نوں پروموٹ کر کے، ہر بندے نوں اکھ دے وچ، کیمرے دے وچ لیا کے تے اوہ دیساں ودیساں وچ پہنچاؤندے آ اور اک دوسرے نوں حال چال پچھن دا موقع دیندے آ۔ اللہ پاک ساڈے ایہناں پیجاں والیاں دی روزی چ برکت پاوے اللہ پاک۔ بھائی، ایہہ وی اپنی آس امید لے کے اوہدے انشاءاللہ آہ ساڈا ایہناں نال وعدہ وا، اسیں جتھے جتھے جاواں گے ایہناں دی حوصلہ افزائی وی کراواں گے۔ بھائی مجید جٹ صاحب 9012 والے توں، بھائی مجید صاحب، گلاں ہو گئیاں سی کل، انشاءاللہ اوہناں نے کہیا جی سانوں پتہ وا۔ ایہہ بھائی کوئی ایڈا زیادہ اکٹھ تاں نہیں گا، لیکن تسیں پہلے ای ماحول خراب کر لیا وا۔ میرے خیال چ میں جال دی گل کر رہیا سی، آہ کئیاں بائیاں نے ساڈیاں اٹاں جال دے تھلوں کڈھ کے تھلے لے لئیاں، میں ہن وی دیکھ رہیا واں۔ دوسری گل بھائی، ایہہ کوئی بندہ وی جال نوں سگرٹ نہ لاوے۔ تسیں 10 روپیاں دی سگرٹ اگر خراب کرنی آ تاں یقین کرو اوہنوں لا کے تھلے پیر تے دے دیو، جال نہ خراب کرو۔ ہاں جی۔ اور ویرے، اک اعلان بڑی محبت نال، بڑے پیار نال آپاں کردے آں کہ آپاں پڑھے لکھے عقلمند لوک آں۔ ایہہ جیہڑا اک نا پنجابی دی کہاوت بڑی مشہور اے کہ سمجھدار واسطے اشارہ کافی ہوندا۔ ایہہ جیہڑا جال لگا ویرے، تہاڈے واسطے اشارہ ای اے کہ آپاں ایہنوں کراس نہیں کرنا۔ آپاں گراؤنڈ دا ماحول نہیں خراب کرنا۔ جیہڑا کپ کروایا، جیہڑی کھیڈ آ، ایہہ صرف تہاڈے ویکھن واسطے کرائی آ۔ تے برائے مہربانی کوئی بندہ گراؤنڈ دا ماحول نہ خراب کرے۔ ادروائز اگر تسیں ماحول خراب کردے او تاں نا کمیٹی غلط اصول اپناؤندی آ، فیر بعد چوں اپنی عزت دے خود ذمہ دار جے۔ عزت ویرے بڑی پیاری اپنی، تاں برائے مہربانی کوئی بندہ جال کراس نہ کرے، کوئی بندہ چٹی چنی لائن نہ کراس کرے۔ بہت شکریہ۔ سو کبڈی کہندے ہون لگی سٹارٹ۔ ایہہ ملا گجر جی، اک منڈا تسیں کھلا دیو تے بھائی آصف صاحب، اک منڈا تسیں کھلا دیو ساڈے کول 8 چک دا۔ بھائی نویں منڈے آ، دیکھو نا، گل ایہہ کہ ہر بندے نوں جے اک دوجے نوں واقف ہوندا نا، سانوں ایہہ بالکل نویں منڈے آ، کجھ لوکاں دے ناواں دا پتہ، کجھ دا نہیں پتہ بھائی، لیکن اونی دیر تک کمنٹری وی چنگی نہیں لگدی جنی دیر کسے پلیئر the, raider دا جاپھی دے ناں دا نہ پتہ ہووے۔ تے بھائی بڑا بدمزگی جیہی ہوندی۔ بھائی اک اک منڈا کھلا دیو، نہیں تاں مڑ کے ساڈے کول فیر ایداں دی سادہ جیہی کمنٹری ہونی آ۔ جی کبڈی پاؤن واسطے گیا پہلی ریڈ، ملا گجر کبڈی کلب 1411 دی طرفوں پہلی ریڈ اور پہلا ہی زبردست جپھا۔ ملا صاحب، تہاڈی جاپھ لین آ جاؤ۔ ملا جی، تہانوں میں کرسی وی دیندا، میرے وڈے او تسیں، محترم او۔ ٹھیک اے۔ لو جی، کہندے پہلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ بالکل تر بر تیار۔ فیصل گجر پوائنٹ the منڈا کردا اے وادھا اپنے کبڈی کلب دے کھاتے، نمبر کہندے ایس ٹائم 72 دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ اک واری فیر ہتھ ماردا پٹھاں تے، ویکھو تے سہی ہے کیہڑا ہے گبھرو دلیر جاندا۔ چال ڈھال تے انج پیا لگدا اے جیویں وچ میدان دے شیر جاندا۔ شیر ورگی چال، جاپھی دا حملہ، صدقے دوویں ہو گئے گتھم گتھی، نالے وج گیا للکارا۔ ہن تاں نمبر اونے کھڑا جیہڑا ہوؤ جنج پارا۔ عادل ببر شیر کہندے کر گیا چکے جام، صدقے جیو عادل۔ پوائنٹ کہندے عادل ببر شیر دے کھاتے، 1 پوائنٹ the فیر ہو گیا جے وادھا۔ نمبر کہندے عادل دے کھاتے۔ چل وئی، کبڈی پائے گا لالا بختو، کمالیے والا لالا بختو۔ بھائی، منڈے دا ناں ای بختو نئیں گا، لیکن منڈے دے بخت وی بڑے آ۔ ایہہ اس میرے خیال چ سیزن دا ایہدا تیسرا ٹورنامنٹ اس علاقے چ آ، بختو کمالیے والا۔ لے وئی بختو، ایہہ اوہ بختو کوڈی والا بننا وا، اوہ چوڑیاں والا بختو نئیں بننا، ٹھیک اے نا؟ بختو، لالا بختو، کمالیے والا، پاکستان آرمی، لالا بختو۔ ایہہ بختو دی تسیں بھائی کھیڈ، ایہہ دیکھو کیسا سٹائل آ، کدی سجی لت تے کدی کھبی۔ اوہ پھل ورگا ٹچ ماریا منڈے نوں، انک دا کر کے وادھا لالا بختو کمالیے والا۔ پوائنٹ ہو گیا 14 گجراں والی دی ٹیم دے کھاتے، ملا گجر، علی اکبر گجر۔ چل وئی کبڈی فیر ایس ویلے 108 چک دا نوجوان کبڈی پاؤن واسطے بولدا ہویا، چوہاں جاپھیاں تے دھاوا۔ جی، کبڈی پاؤن واسطے منڈا ایس ٹائم میدان دے وچ اور چودھری اشرف ویسے والا۔ نمبر کہندے کبڈر دے کھاتے آ، پوائنٹ کہندے ریڈر دے کھاتے۔ ٹیکنیکل طریقے دے نال نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ بالکل تر بر تیار۔ چل پئی گجراں دا پت، سکھاں دی تویتنیاں ڈولے تے نہ آپی گجر، کرائے گا بلے بلے۔ ماریا فیر ٹچ نفیس گجر، صدقے آپی گجر تاں نفیس گجر، دوویں پت گجراں دے۔ اور پوائنٹ کہندے ایس ٹائم، اور پوائنٹ کہندے جی آپی دے کھاتے، اک نمبر دا فیر وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ فیر اک واری دھانی مہر، صدقے مہراں دا پت۔ منڈا گڈ پھڑ گیا، گڈ گھٹ کے پھڑ لا جین جوگیا۔ احمد ببر شیر، گڈ گھٹ کے پھڑ لا جین جوگیا، ہالے ساڈی عمر نیانی۔ میں سنیا اس میلے وچ کئی وچھڑ گئے ہانو ہانی۔ میں سنیا اس میلے وچ کئی وچھڑ گئے ہانو ہانی۔ نمبر کہندے جافریاں دے کھاتے، اک نمبر دا فیر وادھا۔ جی، منڈا کبڈر فیصل گجر، گجراں دا پوتا فیصل گجر، چڑھدی بریس آ اور دھکا دے کے کڈھ دتا باہر۔ بھائی، ساڈے لاگے جداں مرضی بندہ سٹی جاؤ، سانوں کوئی اثر نئیں ہوندا، ٹھیک اے نا؟ اسیں بالکل ٹھنڈے ہو گئے آں جی۔ پوائنٹ فیصل گجر دا۔ ایس ویلے فیر کبڈی پایا چھترا، چھترا، چھترا کرولا آ گیا جی۔ چھترا 8 چک والا، سوہنی سنبھالی ہوئی جوانی آ منڈے نے۔ اور اوہ چھترا داجا دیندا ہویا اور 2 نمبر تے منڈے نے ٹرائی کیتی آ، پھڑن دی کوشش کر رہیا وا۔ کبڈی جاپھی ہو گیا ملا گجر دی ٹیم دے۔ جاپھی نے جپھا لا کے انک دا کر کے فیر وادھا، پوائنٹ ہو گیا 14۔ ڈاکٹر محمد شرافت صاحب تکڑا ٹیکا لا کے اپنے مریض نوں گھیر کے جپھا لا لیا ڈاکٹر شرافت صاحب نے۔ لؤ جی، کبڈی پائے گا فیر اک دفعہ لالا بختو کمالی والا جی۔ چل پئی آ گیا لالا بختو کمالیے دی دھرتی۔ دیکھ گھٹیا سریر، جم مار مار کے بنائی ہوئی جان، سکھاں دی تویتنیاں ڈولے تے، کدی سجے کدی کھبے کے لاؤ پچھے گھوڑیاں۔ ایہہ نئیں پھڑیچدا، ڈکو بھاویں سارے ایہنوں، ایہہ نئیں ڈکیچدا۔ تے پباں بھار بھجدا تے مٹیاں اڈاؤندا اے۔ پت ہے کمالیے دا تے نچ نچ آؤندا اے۔ نمبر کہندے بختو دے کھاتے۔ اگلے پاسے فیر ریڈ کرائے گا منڈا فیر اک واری بلے بلے، کہ جنہاں پانیاں چ لوک لاؤندے تاریاں، اوہ پانی اسیں پیتے ہوئے آ۔ سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے آ، سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے آ۔ منڈا کہندا ریکارڈ قائم کراں گا، ایہہ بلے بلے تے کراواں گا۔ صدقے، صدقے۔ نمبر کبڈر دے کھاتے، پوائنٹ کہندے فیر اک واری ریڈر دے کھاتے۔ جی، کبڈی فیر گجراں دے پتر دی، وقاص گجر دی کبڈی۔ اگے نفیس گجر کھڑا کہ ہر پھل نوں نسل تے ناز ہوندا، ہوندی گلشن دے سر گلاب دی پگ۔ جیہڑے بوریاں پونہہ چنگ جوان ہون، ہوندی اوہناں دے سر شباب دی پگ۔ ایدھر، ایدھر، ایدھر گجراں دا پت، اگیوں نفیس گجر۔ آتی گجر، آتی گجر، اوہ داجا دیندا آیا منڈا۔ ہلے تک راہ ڈکی ہوئی اے منڈے نے، وجدے ہوئے دھکے دھولا۔ اوہ بالکل، اوہ ڈھاؤن والی گل کیتی اے جاپھی نے، تے پوائنٹ ہو گیا ایس ویلے 108-12 والی ٹیم دے کھاتے۔ جاپھی دا کی نام آ؟ نفیس گجر۔ نفیس گجر تے آتی گجر، دونیں گجراں دے پت آ۔ اک نفیس گجر بھائی چل گیا یو کے، کل دے پلیئر جانا شروع ہو گئے یو کے۔ فیر اک دفعہ علی شان وی چل گیا بھائی، فیر ویزے لگ گئے۔ ہن کبڈی پاکستان چوں ٹھنڈیاں علاقیاں چ چل گئی بھائی، ایتھے تاں گرم ماحول ہوندا 12 مہینے۔ آ گیا چھترا، چھترا آ گیا۔ آ گیا کہ پٹاں دے نال پٹ نئیں کھہندے، ڈولیاں۔ کیہڑے پنڈ دا گبھرو اے، لوکی انگلاں کر کر پچھدے۔ گز گز چوڑیاں جاتیاں والے، جد وچ دے فیر شکیل لوکی سرنامے پچھدے جی۔ جی، کوئی ٹیکنیکل مسئلہ بندا پیا۔ استاد مجید صاحب ساڈے ٹیکنیکل آفیشل نیں۔ لگدا مینوں کوئی مسئلہ بندا پیا ٹیکنیکل۔ ریفری صاحب کی کہندے پئے نیں؟ ایدھر چودھری اشعر سندھو ساڈا ریفری، برانڈ ریفری، اور نال کہندے استاد مجید احمد جٹ زندہ باد۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ بالکل تر بر تیار، کرائے گا بلے بلے۔ چار خطرناک جاپھی، اک توں اک ہے زہریلا۔ مار کے فیر ٹچ نفیس دی ہک دے وچ۔ نفیس اک واری فیر نکلیا، نکلیا باہر، پھاٹک لاؤن دی کیتی آ ٹرائی، کیتی آ دلیری۔ صدقے کہندا جانا کدھر نوں آ، صدقے منڈا کرا گیا بلے بلے، جانا کدھر نوں آ کہ بھجنا جان چھڑا کے بہت اوکھا، نال ڈاڈھیاں دے جدوں میل پے جے، کی مجال اے بلے نہ فیر اس دی، جس لکڑ تے مٹی دا تیل پے جے۔ کی مجال اے بلے نہ فیر اس دی، جس لکڑ تے مٹی دا تیل پے جے۔ نمبر کہندے اک واری فیر ہارون دے کھاتے، نمبر کہندے نفیس دے کھاتے۔ آ گیا منڈا اک واری فیر میدان دے وچ، بالکل تر بر تیار۔ ماریا 2 نمبر ٹچ، ریفری صاحب کہندے پئے نیں ٹیکنیکل طریقہ۔ نمبر کبڈر دے کھاتے، نمبر ہو گیا جی ریڈر دے کھاتے۔ جی، عدنان بھالو، 14 جاگل عدنان بھالو، اگے منڈا طارق۔ عدنان بھالو گٹ پھڑ کے قینچی ماری اے منڈے نے، ٹرائی کیتی اے۔ ہاں، چھترا آ گیا بھائی، چھترا۔ 8 چک والا چھترا۔ بھائی، ایہہ ٹیم 8-12 والی دی تینوں لگدی کہ 8-11 والی دی، کتھے دی آ؟ ہیں؟ 12 ایل؟ ٹھیک ہو گیا۔ چھترا، آہ منڈے کنی والے نے کیتی آ ٹرائی، گٹ پھڑ کے تھلیوں پہلے ٹرائی کیتی، لیکن چھترا ایس ویلے کہندے ہتھ نئیں رکھن دیندا۔ اوہ ماردا ہویا چھالاں، کہندا انک دا کر گیا وادھا، ایرکی نئیں، اگلی واری ڈک لئیں۔ آ گیا بختو کمالی والا جی۔ چل پئی، آ گیا فیر اک واری بختو کمالی والا منڈا میدان دے وچ، کرائے گا بلے بلے۔ چار خطرناک جاپھی، اک نئیں، دو نئیں، تن نئیں، اسیں آں چار بھرا۔ تے جیہڑا چنگا لگدا ہتھ اس نوں لا۔ ریفری صاحب کہندے پئے نیں، استاد مجید جٹ دی وسل آ، نمبر ریڈر دے کھاتے، نمبر کہندے بختو کمالی والے دے کھاتے۔ اگلی ریڈ تے منڈا فیر اک واری، صدقے منڈا اک واری فیر چمبڑیا کہ کالی تتری کمادوں نکلی، اڈدی نوں باج پے گیا، اڈدی نوں باج پے گیا۔ جاپھی اک واری فیر خطرناک چمبڑ گیا نال، صدقے کر گیا پکڑ مضبوط، کرا گیا بلے بلے۔ عادل گجر کر گیا 1 نمبر دا فیر وادھا اپنے کبڈی کھاتے۔ نمبر کہندے اک واری فیر عادل گجر دے کھاتے، 1 پوائنٹ the فیر ہو گیا تے وادھا۔ اگلی کبڈی پائے گا منڈا کدی کھبے، کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ آؤ صدقے، دو فیر دو، ریفری صاحب کہندے پئے نیں۔ نمبر فیر ریڈر دے کھاتے، پوائنٹ کہندے فیر ہو گیا جی ایس ٹائم کبڈر دے کھاتے، 1 پوائنٹ the فیر ہو گیا جی وادھا۔ ہاں جی، فیر ایدھر آ گیا چھترا، چھترا آ گیا کبڈی پاؤن واسطے۔ اک دفعہ فیر چھترا، 108-12 دا نوجوان چھترا آ گیا۔ اگے گجراں دی بڑی تکڑی جاپھ لائن کھڑی، کنی والے منڈے نے پوری ٹرائی کیتی، کوشش کیتی آ۔ کی ناں کی اے؟ اچھا، پیٹی۔ ایہدا ناں لکھ کے دے۔ نال پھڑ۔ اک دفعہ بھائی ٹیماں لائن اپ ہویو جی، کوئی بندہ وچ نہ آوے جی۔ ساڈے ماسٹر محمد رمضان صاحب 32-12 والے، صوبیدار فضل الٰہی صاحب جی۔ آئے ہائے جعفری، صدیق الماس، سر صدیق الماس صاحب۔ اور ویرے اک اعلان سن لو کہ بچہ جال کراس نہ کرے۔ احسن الیکٹریشن۔ بچہ نہ کوئی اندر آوے بھائی، بچہ کوئی نہ آوے اندر، بچہ کوئی اندر نہ آوے، برائے مہربانی بچہ کوئی نہ اندر آوے، بچہ برائے مہربانی کوئی بچہ اندر نہ آوے۔ اعلان ویرے فیر سن لو کہ کوئی بچہ فالتو اندر نہ آوے۔ بچہ، بچہ، بچہ کوئی اندر نہ آوے۔ جیو استاد تنویر سندھو، زندہ باد۔ استاد تنویر سندھو دی محبت نوں سلام پیش کردے آں، زندہ باد۔ اک واری فیر مہماناں نال ایہہ بڑا زبردست پروٹوکول آ، زندہ باد۔ جیو استاد تنویر سندھو، بلے بلے کرا چھڈیو۔ استاد تنویر سندھو نے کہندے پروٹوکول دتا، دسیا کہ مہماناں نوں پروٹوکول ایداں دئی دا، زندہ باد۔ استاد محترم استاد تنویر سندھو صاحب جی، بہت زیادہ شکریہ۔ اور نال نال جنے وی پنڈ واسی نیں، سب دی محبت دا بہت شکریہ، سو سب دے پیار دا بہت شکریہ۔ جی، ساڈے نمبردار غلام رسول نمبردار صاحب، حال مقیم امریکہ، بتی چک والے بھائی، جنہاں نے پچھلے 2-3 مہینے پہلے بڑا تکڑا کبڈی دا ٹورنامنٹ کرایا سی۔ حاشر نمبردار صاحب دے ویر اور غلام رسول نمبردار صاحب، حال مقیم امریکہ، ایہہ ساڈے مہمان سی، لیکن کسے مجبوری دی وجہ نہیں آ سکے۔ لیکن اوہناں دی جگہ ماسٹر محمد رمضان صاحب، بتی بہرحال صوبیدار فضل الٰہی صاحب، راشد میروالیہ صاحب، سفیان گوگی، ظفر جوتا اور صدیق الماس جٹ صاحب اور ساڈا بھائی احسن الیکٹریشن بتی چک والا بھائی، اسیں اپنے مہماناں نوں ویلکم کہندے آں اور غلام رسول نمبردار صاحب نوں اور اوہناں دے پتر عدنان سرور نمبردار صاحب امریکہ والے، اوہناں دا وی شکریہ ادا کراں گے۔ عدنان سرور جٹ امریکہ والے، غلام رسول نمبردار صاحب دا پتر، جیہڑا کہ امریکہ دے وچ امریکہ فضائیہ دا پائلٹ آ۔ غلام سرور نمبردار صاحب دا پتر عدنان سرور، جیہڑا کہ امریکہ دے وچ پائلٹ آ، اسیں اوہناں دا وی شکریہ ادا کراں گے۔ اور ماسٹر محمد رمضان صاحب، اوہناں دے چھوٹے ویر، وڈے ویر بھائی صدیق الماس صاحب اور نال شبان گوگی، ظفری جوتا اور فوجی صاحب، ماشاءاللہ، زندہ باد، محبتاں دا شکریہ، مہربانی۔ اور استاد تنویر سندھو صاحب نے دسیا کہ مہماناں دا ویلکم کس طرح کری دا، اور نال ساڈے کبڈی فیڈریشن دے صدر صوبیدار فضل الٰہی صاحب 46 بہرحال توں، اور راشد میروالیہ، ماسٹر سعید اشرف جٹ صاحب، رانا محمد منیر صاحب، 143 نال مالن شاہ والے۔ لو بھائی، سٹیج تھوڑا جیہا خالی کر دیو۔ اور بابا جی یونس صاحب، 5 اکتوبر بلے بلے، شیرا لاہور، شیرا لوہار منڈی یزمان والا 5 تریک نوں بلے بلے کرائے گا۔ بھائی، سٹیج تھوڑا جیہا خالی کرو، استاد محترم، سٹیج تھوڑا جیہا خالی کرواؤ۔ ایہہ ویرے ساڈا سٹیج خالی کرو، ساڈے مہمانِ معظم ساڈی گراؤنڈ دی رونق نیں۔ ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں، کھیڈ میدان سواگت۔ ساڈے مکھ مہمان، ساڈی پریا دے پردھان، ساڈے اج دے لاڑے، ساڈے چیف گیسٹ جناب، ساڈے مکھ مہمان، ساڈی پریا دے پردھان، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ استاد تنویر سندھو دے سوہنے پروہنے، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں، کھیڈ میدان سواگت۔ بالکل جی، میں اگے وی اعلان کیتا، غلام رسول، غلام سرور نمبردار صاحب امریکہ والے اور چوہدری ہاشم نمبردار مرحوم بتی بارہ والے، اوہناں دے ویر آ اور استاد تنویر سندھو نال بڑا پیار کردے آ۔ اوہناں نے اپنی جگہ تے ماسٹر محمد رمضان صاحب بتی چک والے نوں بھیجیا، احسن الیکٹریشن، ساڈا بھائی محمد صدیق الماس وڈا بھائی اور شبان گوگی اور فوجی صاحب اور ظفری جوتا ساڈا بھائی، مہربانی، شکریہ۔ آمد دا ماسٹر رمضان صاحب ہوراں ولوں ساڈے دوواں کمنٹرز واسطے حوصلہ افزائی، محبتاں دا شکریہ۔ بھائی راشد صاحب آ جاؤ ایدھر۔ گڈ جی شکیل۔ اور فوجی آ صاحب، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں، کھیڈ میدان سواگت۔ ساڈی گراؤنڈ دی رونق نیں فوجی آ صاحب جی، ویلکم ویر جی، زندہ باد۔ اور عبدالستار بھولے دے کہندے بھتیجے نیں، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں، کھیڈ میدان سواگت۔ ایس ٹائم کہندے میری گراؤنڈ دی رونق نیں، میری گراؤنڈ دی زینت نیں، زندہ باد۔ آ جاؤ۔ جی، کبڈی فیر ایدھر 108/12 دا کبڈی پاؤن واسطے اگے ول ودھدا ہویا۔ اگے چار جاپھی ملا گجر دی ٹیم دے، اوہ کنی والے منڈے نے ٹرائی کیتی سی۔ استاد مجید جٹ دی وسل دسے گی کہ پوائنٹ کیہدے کھاتے جڑدا وا۔ جی، غلام سرور نمبردار صاحب امریکہ والے، عدنان سرور جی امریکہ دے وچ پائلٹ، اوہناں دے پتر حافظ قرآن ہوئے نیں جی۔ اوہناں دے بھیجے ہوئے ساڈے مہمان ماسٹر محمد رمضان صاحب، صدیق الماس صاحب، بھائی شبان صاحب، احسن الیکٹریشن ساڈا بائی راتیں وی پہنچیا سی، ساڈے نال آ 3 دن۔ بائی احسن، تیریاں وی بڑیاں محبتاں بائی کبڈی دے نال۔ اور ساڈے صوبیدار صاحب، چیئرمین کبڈی فیڈریشن چیچہ ونی والے بائی، اوہ وی نال آ۔ اسیں کلے کلے جی۔ چھترا، چھترا 8 چک والا چھترا تے اگیوں لکھو 78 ماڈل لگدا کہ 88 ماڈل لگدا اے۔ اس چھتری راہ کیہڑا بندہ ڈکدا وا؟ اوہ 2 نمبر توں ودھ کے کیتی ٹرائی، لیکن چھترا اوہ دھولاں ماردا، تپے ماردا ہویا لڑائی، اوہ دھولاں تپے بغلاں بھرن دی کوشش۔ زندہ باد چھترا۔ اوہ چھترے نوں بھاویں دو جڑ جو، دھوہ کے لے جانیاں نیں، زور بڑا، لیکن کہندے ٹوچن تگڑا پا گیا سپاں والا، ٹوچن تگڑا پا گیا چھترے دی، بالکل گڈا جام کر دتا وا۔ جی پوائنٹ کہندے ایس ٹائم جافلاں دے کھاتے۔ اگلی کبڈی پائے گا منڈا اک واری فیر۔ کھلاریاں ہوئیاں باز مگر باہواں، چار جافی خطرناک، اک توں اک وڈھ کھانا، اک توں اک کہندے زہریلا ماریا فیر ٹارچر۔ چودھری اشرف سندھوکی کہندا پیا نمبر کہندے ریڈر دے کھاتے آ، پوائنٹ کہندے ٹیکنیکل طریقے دے نال نمبر کبڈر دے کھاتے آ۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ بالکل تر بر تیار کرائے گا۔ بلے بلے کھڑکا کے پٹ کیتا حملہ چار جافیاں اتے۔ صدقے جافی اک واری فیر خطرناک چمبڑ گیا، چمبڑ گیا، جوڑا کر گیا کیچ، جوڑا کر کے کیچ، قینچی لاؤن دی کیتی ٹرائی، کر گیا منڈا کوشش اور پوائنٹ کہندے ہویا جی جافلاں دے کھاتے۔ اک پوائنٹ the فیر ہو گیا جی وادھا۔ استاد مجید دی وسل آ، نمبر کہندے جافلاں دے کھاتے آ، نمبر کہندے جافی دے کھاتے۔ اگلی کبڈی پائے گا منڈا اک واری فیر میدان دے وچ۔ کھڑکاؤندا پیا پٹ ایس ٹائم، کیتا حملہ چار جافیاں اتے۔ کیہڑا منڈا کرائے گا بلے بلے، مار کے ٹچ اور پوائنٹ، انرجی ضائع کیتے بغیر اک نمبر دا فیر کیتا ہویا وادھا۔ تنویر۔ جی، فیر اک دفعہ چھترا، چھترا آ گیا کبڈی دے اتے، کبڈی پاؤن واسطے چھترا آ گیا جی۔ دیکھاں گے، کہندا مجبور نوں مجبور دیاں مجبوریاں نے ماریا، رانگے نوں ہیر دیاں چوریاں نے ماریا۔ لو کہ ایتکی تے چھترے نوں بیک ای لے گیا۔ کہندے جدوں آ گیا نا پچھے ٹویا تے چھترے نوں دھکا دے کے باہر کڈھ دتا۔ چھترے نوں پتا نہیں لگا میرے نال ہویا کی آ، کیونکہ گجر آ نا بڑے سیانے گجر، دھکے دے بڑے سیانے ہوندے گجر۔ کیوں ملا گجر جی؟ ایدھر کبڈی پائے گا نوجوان، چڑھدی وریس دا، مچھ فٹتھری جوانی آ۔ ماشاءاللہ منڈے دا سٹائل چیک کرو تسیں، کبڈی وی دیکھنی اے ایدھر۔ منڈے، اوہ 2 نمبر نوں ٹچ کیتا وا، اگے منڈا بالکل کھچ نوں پیا سی، منڈے نے اپنا آپ بچایا، لائی لمی بھاج، پوائنٹ ہو گیا ایس ویلے ملا گجر دی ٹیم کھاتے۔ آدی گجر منڈے دا ناں سیگا۔ چل وی۔ جی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ، کدی سجے کدی کھبے، کرائے گا اک واری فیر بلے بلے۔ کیہڑا منڈا ٹھل پائے گا، کیہڑا منڈا دھن دھن کرائے گا، صدقے دیکھنا پینا۔ گھڑی دیاں سوئیاں ٹک، ماریا فیر ٹچ، صدقے ایس ٹائم منڈا نکلیا باہر، کیتی آ ٹرائی اور پوائنٹ کہندے ہویا جی اک کبڈر دے کھاتے۔ اک نمبر دا فیر ہو گیا وادھا، نمبر کہندے ریڈر دے کھاتے، نمبر ہو گیا کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا ایس ٹائم میدان دے وچ، کھڑکا کے پٹ کیتا حملہ۔ کیہڑا منڈا اک واری فیر کرائے گا بلے بلے، کیہڑا منڈا کرائے گا دھن دھن؟ مار کے ٹچ فیر اک واری کھبی کنی تے دیکھنا بھج، دیکھ بھج بھج بھج، تیرے مگر بندوقاں والے۔ صدقے، صدقے دیکھنا پینا ریفری صاحب کی کہندے پئے نیں، ایہہ نمبر کدھر جائے گا؟ نمبر کہندے ریڈر دے کھاتے۔ اک پوائنٹ the فیر ہویا جے وادھا، نمبر کہندے کبڈر دے کھاتے۔ عثمان، سب توں غلط کم توں کر رہیا وا، آپ ہندیاں تے بیٹھا، نال ست بندے ہور پائے آ۔ مینوں اس گل دی سمجھ نہیں آ رہی کہ تسیں ماحول بنا رہے کہ خراب کر رہے او۔ تیرے پچھے بندہ پورا پانی دا جگ چکی پھردا وا۔ بئی پانی باہر کڈھاؤ، باہر کڈھاؤ نا۔ چاہ وا جو وی باہر کڈھا دیو بئی، کسے دے اتے پا دے گا، تیرے موراں تے ای پا دے گا کم سے کم ایہہ۔ جی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر۔ اج تاں فیر پتا لگا، باقی پتا ای نہیں لگدا۔ ہر میچ 6 منٹ دا ہون ڈیا۔ 6 منٹ دا میچ۔ ایویں ٹیماں کرن دے پاگلاں دا اینیاں۔ جی کبڈی پائے گا منڈا اک واری فیر میدان دے وچ، بالکل تر بر تیار۔ جافی اک واری فیر چمبڑیا، چمبڑیا نال، صدقے کہ اوہدی میری گل ہو جاوے، کچھ طبیعت ول ہو جاوے، تے اوہنے ساڈا ہو ای جانا۔ اج اوہ جاوے، کل ہو جاوے، اکھ دا اشارہ سمجھیں، قسمیں دل دا مسئلہ حل ہو جاوے۔ اکھ دا اشارہ سمجھیں، قسمیں دل دا مسئلہ حل ہو جاوے۔ اگلی کبڈی پائے گا منڈا میدان دے وچ، اک واری فیر بالکل تر بر تیار کرائے گا۔ بلے بلے صدقے جاپھی، اک واری فیر گٹ پھڑ کے نال قینچی، قینچی مار گیا، گٹ پھڑ گیا، کر گیا پکڑ مضبوط۔ اور پوائنٹ دیکھنا پینا، ریفری صاحب کہندے پئے نیں نمبر جاپھی دے کھاتے آ، نمبر کہندے جاپھیاں دے کھاتے، اک نمبر دا فیر ہو گیا جی وادھا۔ سو پہلے ہاف دی کھیڈ ہوئی مکمل۔ میچ ختم ہو گیا جی، اوکے سر جی۔ لو جی، میچ کہندے ہو گیا کمپلیٹ۔ سو برائے مہربانی دوواں ٹیماں نے سکور کی آ، دوواں ٹیماں دے پوائنٹ کی شیئر کرو، تاں اتلے میچ واسطے ٹیماں گراؤنڈ چ آ ویرے ہن۔ لو جی، کہندے 8-12L دے نمبر کہندے 12 اور چک نمبر 1411L دے نمبر کہندے 24۔ اک واری تاڑیاں ٹکا کے مارو ایہہ 12-24۔ اور جناب چودھری علی عباس جٹ صاحب اور چودھری وسیم نمبردار صاحب جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ بائی 44-12 تے 8 دی دوجی ٹیم۔ جی شکیل، مہمان آ گئے بائی علی عباس جٹ تے وسیم، ساڈا بائی وسیم جٹ۔ اور چودھری وسیم جٹ صاحب اور نال نال چودھری علی عباس صاحب، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ جی چودھری محمد وسیم جٹ صاحب، علی عباس جٹ صاحب، ساڈے دونے بھائی، ساڈے اگلے چیف گیسٹ آ، ساڈے اج دے پروہنے آ، بھائی علی عباس جٹ صاحب، ماسٹر PT سعید اشرف صاحب، اوہناں نوں ویلکم کردیاں ہویاں ڈھول دے تھاپ، ڈھول دے بھنگڑے دے اتے ساڈے علی عباس جٹ صاحب، وسیم جٹ صاحب، پنڈ 44-12۔ بھائی ایہناں دا اپنا میلہ وا۔ بھائی علی عباس صاحب، بھائی وسیم جٹ صاحب، تہاڈا بھائی اپنا میلہ وا، ٹھیک اے نا؟ ایہہ گراؤنڈ چ اک دفعہ آؤ نا، سامنے آؤ، پتہ لگے کہ جٹاں دے پت آ گئے آ۔ علی عباس، وسیم عباس بھائی، اک دفعہ آؤ نا ایدھر سامنے۔ بھائی وسیم عباس، چودھری علی عباس، آئے ہائے، آ گیا ساڈا یار علی عباس جٹ، وسیم جٹ، جی شکیل۔ اور 8 دی تے 44۔ اوئے 8 تے 44 بلا۔ بھائی آ پہلے لوک تے دو میچ ہونے آ۔ کل ای بھیجنا اوہناں نوں ہے یار۔ کداں بھیج دئیے اوہناں نوں؟ دسو یار۔ او نہیں بھائی۔ میچ ہو گیا نا۔ صدیق الماس۔ نمبردار۔ صدیق الماس جٹ۔ 44 دا تے 8 دا۔ اگے جا۔ او علی نوں پھڑایا کاپی۔ جا، جا لا لا۔ علی جائیے دے نال جا۔ جی ساڈے 144-15 جی سفیان جئیا صاحب اپنی ٹیم لے کے پہنچے آ۔ SN electrician. پی لو چاہ۔ جی بھائی علی عباس صاحب، وسیم جٹ صاحب، علی عباس جٹ صاحب، بھائیاں دی محبت دا آمد دا شکر۔ ساڈے چیف۔ لے وی وسیم، علی بھائی، توں وسیم بھائی نوں ذرا پروٹوکول دے نا، پتہ لگے وی اپنے میلے تے آئے آ۔ بھائی ایہناں دا، بھائی وسیم دا، علی عباس دا اپنا میلہ وا، ساڈے میزبان مہمان ای آ۔ تے بھائی علی عباس، ہن دس نا کہ کس طرح اپنے چیف گیسٹ بنی دا وا، کداں مان سمان کیتا PT صاحب نے ایہناں دا، کس طرح اوہناں نوں ویلکم کیہا جی۔ اور جناب ساڈے اک واری فیر مکھ مہمان، ساڈی پرے دے پردھان، ایس ٹائم میری گراؤنڈ دی رونق نیں، زندہ باد، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ چودھری محمد وسیم جٹ صاحب، جنہاں نے ہمیشہ ہی کبڈی نال پیار کیتا، جنہاں نے ہمیشہ ہی کبڈی نال محبت کیتی، اور نال نال چودھری علی عباس جٹ صاحب، اور نال نال چودھری شبان صاحب، اور نال نال کہندے میرے کول پچھی آ نا۔ شیری عباس کہندے۔ نہیں یار، عباس غلط نام ہے نا جی۔ جیہڑا نام تسی سدھا لکھو نا، نام میرے کیا ہے؟ نام سمجھ آوے، نام کی لکھیا ہے؟ غلام عباس۔ ہاں، ایداں نال۔ جٹ، وسیم جٹ۔ باقی نا میری گل سنو۔ ہاں، حفیظ فوجی صاحب۔ فوجی حفیظ صاحب۔ اوکے ہو گیا، ہاں جی۔ غلام سرور نمبردار۔ ہاں جی۔ آف امریکہ۔ صدیق الماس جٹ صاحب۔ صدیق الماس جٹ۔ اوہ گل سنو میری، ایہہ دھیان کول بندا سن۔ اور برائے مہربانی سو اتلے میچ واسطے ٹیماں ذرا گراؤنڈ چ آؤ۔ کبڈی آپاں دوسرا میچ شروع کریے، کبڈی آپاں سٹارٹ کریے۔ دوسرے میچ واسطے برائے مہربانی دوواں ٹیماں اگے ریکویسٹ ہے، ٹیماں ذرا گراؤنڈ چ آؤ۔ اور ساڈے مکھ مہمان ساڈی پرائیڈ دے پردھان جناب چوہدری غلام عباس جٹ صاحب، ویلکم جی آیاں نوں۔ اور چوہدری محمد وسیم جٹ صاحب، 4412 ایل، welcome جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں کھیڈ میرے سواگت۔ اور چوہدری شبان صاحب اور نال نال حفیظ فوجی صاحب اور نال نال کہندے غلام سرور صاحب، welcome جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور صدیق الماس جٹ صاحب، welcome جی آیاں نوں۔ اور ظفر جوتا صاحب، welcome جی آیاں نوں، ست بسم اللہ۔ احسن الیکٹریشن اور نال نال چوہدری محمد وسیم جٹ صاحب اور چوہدری محمد غلام عباس جٹ، welcome جی آیاں نوں، ست بسم اللہ۔ بھائی ساڈے بٹی چک والے نمبردار ہاشم صاحب امریکہ والے، اوہناں دے بھائی چوہدری غلام سرور نمبردار صاحب امریکہ والے اور چوہدری عدنان سرور امریکہ والے بھائی، ایہہ اوہناں دے گوڑھے، ایہہ پتراں ورگے اوہناں دے سارے آ۔ اور ماسٹر رمضان صاحب دیاں بڑیاں محبتاں وا ساڈے غلام سرور نمبردار صاحب دے نال۔ اوہناں دے نال خرم تے معظم۔ جی، ساڈے غلام عباس جٹ صاحب، محمد وسیم جٹ صاحب اور محمد خرم صاحب تے چوتھا کیہڑا جی؟ معظم صاحب۔ بھائی خرم اور محمد معظم، ایہناں نوں welcome کہندے آں۔ بھائی، اسیں اپنے نمبردار صاحب دا شکریہ ادا کردے آں کہ جیہڑے اپنے مجبوری دی وجہ نہیں آ سکے، اوہناں نے ماسٹر رمضان صاحب نوں، ظفری جوتا ساڈا یاراں دا یار اور صدیق الماس شبان ساڈے سابقہ کبڈی پلیئر اور فوجی حفیظ صاحب بتی چک والے، بھائی اوہناں نے اپنی آمد نوں یقینی بنایا وا، اسیں اوہناں دا شکریہ ادا کردے آں۔ اور 44 جھنگ توں ساڈے خرم صاحب، معظم صاحب اور غلام عباس جٹ صاحب، وسیم جٹ صاحب ساڈے سٹیج تے بیٹھے ساڈے لاڑے۔ کہندے جی، غلام عباس جٹ صاحب کہ بڑا سنیا اے تہاڈا ناں سجنا، تہاڈے ناں دیاں دھماں ہر تھاں سجنا، شالا تتی وا نہ لگے، رہوے سکھاں دی چھاں سجنا۔ تے جھوٹیاں ٹکراں، جٹ صاحب، کہ جھوٹیاں ٹکراں کدی وی توڑ نہیں چڑھدیاں، اپنے پلیوں جو خرچہ کریے، ناں بندا اے تاں سجنا۔ آہ پلیوں خرچہ کر کے ساڈے سندھو برادراں نے اور پی ٹی اشرف صاحب دے پتراں نے، سارے پنڈ دیاں برادریاں نے بڑے چاء دے نال، بڑے پیار دے نال ایہہ دوسرا فلڈ لائٹ سالانہ کبڈی ٹورنامنٹ سجایا وا تہاڈی اپنی ایسے دھرتی تے۔ دیکھو نا بھائی، ایہہ پورے علاقے دی عزت ہوندی آ، پورے پنڈ دا مان ہوندا، پورے پنڈ دی عزت ہوندی آ بھائی، پورے پنڈ دیاں برادریاں دی عزت ہوندی آ۔ ایہہ کلا بندہ کہوے نا کہ ایہہ سندھواں نے کروا لیا یا پی ٹی اشرف دے پتراں نے کروا لیا، یقین والی گل ہے کہ ایہہ جھوٹھ آ۔ دیکھو بھائی، پنڈ چوں کم کرنے دو چار بندے ہوندے، باقی پچھے بزرگاں دیاں دعاواں ہوندیاں، ساتھ ہوندا وا، ہلا شیری ہوندی آ۔ ہر بندہ ہر کم واسطے مناسب نہیں ہوندا، لیکن ہر بندہ ہر کم واسطے مناسب ہوندا، لیکن پنڈ چوں چند لوک ایسے ہوندے جیہڑا ہر کم کر سکدے آ۔ تے بھائی، ایہناں لوکاں نے اگر ٹورنامنٹ کروایا تے تہاڈی محبت، تہاڈے پورے تعاون دے نال اور پنڈ دی عزت دی خاطر کروایا وا۔ بھائی، ایہہ خرچے تھوڑے نہیں ہوندے، کم از کم میں تہانوں دساں، ایہہ 60,000 روپیہ لائٹنگ دا خرچہ 3 دن دا۔ اس توں بعد باقی اخراجات دیکھ لو۔ صرف اک محبت، اک پیار اور اس کھیڈ دے نال اپنا اظہار ایہہ ساڈے بھائی کردے آ۔ اور 44 چک والیو، تہاڈی تے اوہ دھرتی آ جتھے ماواں نے ہمیشہ ویلے دے نال کبڈی دے سورمے پیدا کیتے آ۔ اج اگر تاریخ تھوڑی جیہی الٹ ہو گئی آ، ایہہ 44 چک والے نے کبڈی چھڈ دتی، لیکن یقین کرو اگلے پچھلے 60 سال تسیں تاریخ دے کڈھ کے دیکھ لو تے تہاڈے پنڈ دے وچ کوئی سال ایسا نہیں جدوں تہاڈے پنڈ دے وچ کوئی ایسا نیشنل پلیئر جدوں ہوندا سیگا۔ ہر سال اک نیشنل پلیئر آؤندا سیگا۔ ہن فیصل جٹ دا دور جا رہیا بھائی، ایس ویلے کلا ہی باہر منڈا جیہڑا فیصل جٹ آ، کھلی کبڈی کھیڈدا بھائی، لیکن آؤنے والے ویلے چ اسیں امید رکھدے تہاڈے پنڈوں فیر اک دفعہ ایہہ سنگت اگے ٹرے گی۔ جی بھائی منیر صاحب، اوہناں دی طرفوں ساڈا ماشاءاللہ 100 ڈالر پاکستانی پہنچیا، مہربانی، شکریہ جی۔ بھائی ٹیماں آ جاؤ جلدی کر کے۔ استاد محترم، ٹیماں دسو۔ اج تے کل تے یقین کرو، ایتھے نا ٹیماں نے ساڈیاں کپڑے وی پاڑ تے، ساڈیاں وکھیاں وی پاڑ تیاں۔ بھائی، ایداں ای آ کہ الطاف جیتی صاحب، راتی توں تاں جان چھڈا کے نکل گیا نا ٹائم دے نال، تے صبح جانا سی کم تے۔ میرا سجن خدا تے خوف توں ڈر، ایہہ نت حسن دا رنگ نہیں رہنا۔ میری غربت تے اعتراض نہ کر، نت بخت دا سنگ نہیں رہنا۔ ایہہ سونے دے کنگن تے دور دی گل آ، ایہہ باہی وچ کچ دی ونگ نہیں رہنا۔ میرا تخت ہزارہ اجڑ گیا، تیرا وسدا جھنگ نہیں رہنا۔ میرا تخت ہزارہ اجڑ گیا، تیرا وسدا جھنگ نہیں رہنا۔ لو بھائی، الطاف چشتی ساڈا یاراں دا یار آ۔ بھائی ٹیماں جنہاں نوں اسیں سدا دتا وا، بھائی سانوں دسو نا کیہڑیاں وا، کیونکہ چودھری غلام عباس جٹ صاحب، وسیم جٹ صاحب، بھائی خرم صاحب، معظم صاحب بیٹھے آ میچ دیکھن واسطے۔ 44 تے 8۔ اوئے 44 جاگ آلیو، بھائی ساڈی آواز تہاڈے تک پہنچدی اے تے تہاڈی ٹیم جیہڑی اے نا، اوہ لے آؤ ٹیم۔ پی ٹی صاحب، اپنے وی شاگرد لے آؤ تے استاد محترم تنویر سندھو صاحب، تسیں اپنے شاگرد لے آؤ۔ جی، ساڈا بھائی اعجاز بتی چک توں، المعروف چھدا، استاداں دا استاد محمد اعجاز بتی چک والا ساڈا بھائی پہنچیا، ساڈا ویر آ، ساڈا استاد آ، اسیں ایہنوں ویلکم کہندے۔ زندہ باد۔ 3212 توں محمد اعجاز صاحب پہنچے، مہربانی، شکریہ، ساڈے راشد بھائی دے ویر۔ آ گئی جی وچ میدانے ٹیم۔ آئے ہائے۔ احتشام ڈھلوں۔ اچھا جی، اچھا۔ ایہہ منڈے ناں لکھے سی اگے۔ فیضان ڈھلوں، احتشام ڈھلوں، رانا اکرام، عامر جٹ۔ بھائی 4412 دی ٹیم آ، تاڑی مارو، جتھے جتھے ٹیم لنگھے تاڑی مارو۔ ہاں جی، آ شکریہ ادا کرن گے پی ٹی صاحب۔ میں تے اگے راتی کہیا سی، 44 جاگاں نے باہروں نہیں پاؤنا۔ ایہہ سارے شاگرد جیہڑے نا، ایہہ ماشاءاللہ 6 مہینیاں چ تیار کیتے آ۔ باقی دیکھو بھائی، ایہہ ہار اور جت کھیڈ دا حصہ وا، جیہنوں رب دیوے۔ تے شکیل بھائی، اگلی ٹیم آؤنی 10812 دی۔ لو جی، 10812 دی دوسری ٹیم آ گئی آ، سیکنڈ ہینڈ ٹیم اے بھائی، 10812 والے۔ جی، اظہر غفار نمبردار صاحب، گراؤنڈ اپ تے ویلکم، اظہر غفار نمبردار صاحب۔ بسم اللہ جی، 10812 دی ٹیم آ گئی آ وچ میدانے۔ سو کہندے دوویں ٹیماں میدان دے وچ بالکل تر بر تیار۔ لگے گا پتہ ہن کنے کنے ڈنڈ مارے تے کنے کنے بیٹھکاں، تے کیہڑا ہے جو کھاندا رہیا گھیو نال چوریاں، تے کیہدے آ پٹھاں تے اج مور پہلاں پاؤ گا۔ کیہڑا ہے جو کڈھے اج سانھاں نوں وی گھوریاں، تے ودھیا کھڈاری دا خطاب کیہدی جھولی پیندا اے۔ آساں ہن ہون گیاں کسے دیاں پوریاں۔ لگے گا پتہ کون جگ جت کے میدان کرے گا فیصلہ۔ اک واری فیر انتہائی شکریہ ادا کردے آں تے سندھو برادران چوہدری اشرف سندھو صاحب اور نال نال استاد تنویر سندھو، جنہاں نے کبڈی نال کیتی محبت سانجھی، جنہاں نے کیتا کبڈی نال پیار سانجھا۔ اور سپیشل طور تے پورے پنڈ واسیاں دا بہت شکریہ کہ جنہاں نے کبڈی نال موڈھے نال موڈھا لایا، کبڈی نال محبت کیتی، کبڈی نال پیار کیتا۔ پی ٹی صاحب، ایتھے آؤ۔ پی ٹی صاحب، میرے کول آ، اک دفعہ تہاڈی ٹیم دا جیہڑا تھوڑا جیہا حال چال پچھ لئیے۔ تسیں کوچ ہو اس ٹیم دے۔ ہاں جی، ہاں جی، تنویر سندھو صاحب تے وڈے استاد آ نا، ایہہ چھوٹے ساڈے پی ٹی صاحب آ۔ جی۔ ہاں جی، استاد تنویر سندھو صاحب، ایدھر آؤ جی۔ بھائی مجید جٹ آ گیا جی، آ گیا۔ پی ٹی صاحب، ماشاءاللہ، کنے دن چ ٹیم تیار کیتی تسیں؟ ایہہ ہوئی اے جی 5-6 مہینیاں دے وچ۔ تے تسیں کس طرح دی توقع رکھدے ایہناں کول، اپنے منڈیاں کول ہن؟ ایہناں دا ایہہ ای آ ماشاءاللہ کہ ٹیم بنی رہوے تے ایداں کھیلدی رہوے۔ اچھا، تسیں چاہندے آ کہ جداں تہاڈا پہلے 44 چک کبڈی دا عروج سیگا کہ اوہ عروج واپس آ سکدا؟ انشاءاللہ جی، پوری کوشش آ تے اللہ دے حکم نال ایہہ اوداں ای لیاؤنا اسیں فیر۔ تے اوہ عروج واپس لیاؤن واسطے کی کرنا پئے گا تہانوں ہن؟ کنی کو محنت کرنی پئے، کی جگڑ بند کرنے پین گے ہن؟ ایہہ تاں جی انشاءاللہ محنت ای آ کہ ٹکا کے دو ٹائم محنت مارن تے اللہ دے حکم نال 5-6 مہینیاں دے وچ ایہہ اگے آ جانی آ۔ تے پی ٹی صاحب، بھائی سعید اشرف، وحید اشرف، استاد تنویر صاحب، استاد ارشد صاحب، ایہہ بالکل تہاڈا ساتھ دے رہے آ۔ ہاں جی، پورا ماشاءاللہ پورا عین دے رہے ساتھ۔ اج دے میچ چ تہاڈی جعفران کداں دی آ تے ریڈ لائن کداں دی آ؟ ماشاءاللہ جی، ایہہ چنگے آ، محنت آ، اوہ ہار جت تاں بنی آ ہن۔ تے اوہ امریکہ والی میڈم نے کی کہیا سی جدوں تسیں واپس آؤن لگے سیگے؟ جان دے اوہ۔ ایہہ جی پی ٹی صاحب آ، ماشاءاللہ کوچ آ 44 چک دے۔ کہندا میڈم نے کہیا سانوں پاکستان نے گفٹ گھلایا ہے۔ ہاں جی۔ اور کہندے ایہہ ساڈے مہمانِ معظم یادگاری لمحات دے نال یادگاری کرن گے ہینڈ شیک، یادگاری ہوئے گی ملاقات۔ جناب ساڈے اج دا مہمانِ خصوصی، مہمانِ معظم جناب چوہدری غلام عباس جٹ صاحب اور چوہدری محمد وسیم جٹ صاحب 4412 ایل، ساڈے مکھ مہمان، ساڈے پردے پردھان، ساڈے اج دے لاڑے، ساڈے چیف گیسٹ، یادگاری لمحات دے نال یادگاری کرن گے ہینڈ شیک، یادگاری کرن گے ملاقاتاں۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ جی، چوہدری غلام عباس جٹ صاحب، محمد وسیم جٹ صاحب، بھائی خرم اور معظم۔ جی ریاض راجو بھائی، تہانوں گراؤنڈ اپ تے ویلکم کہنے آں۔ ساڈے نقیبِ پاکستان ماشاءاللہ محمد ریاض راجو صاحب اپنے ویلے دے بہت اچھے نقیب سیگے 4412 توں۔ بھائی ریاض راجو صاحب نوں گراؤنڈ اپ تے ویلکم اے اور انتہائی شکریہ ساڈے مہماناں دا، چوہدری غلام عباس جٹ صاحب دا، محمد وسیم جٹ صاحب دا، بھائی معظم صاحب دا، خرم صاحب دا، اور ایہناں نال ساڈے بابا جی یونس صاحب بیٹھے آ ساڈے سٹیج تے۔ 5 اکتوبر نوں اوہناں دا سالانہ میلہ وا اور اوہناں دے دو پتر ماشاءاللہ انٹرنیشنل ایتھلیٹ آ اور بڑی کرماں والی، بھاگاں والی دھرتی اے جتھے ماشاءاللہ انٹرنیشنل لوک رہندے آ۔ اور استاداں دے استاد، استاد سرفراز جٹ، پاکستان واپڈا۔ ہاں جی، ماسٹر رمضان صاحب، ایتھے آؤ میرے کول، ایتھے آؤ ذرا۔ تے چوہدری محمد حسین صاحب، ٹینشن نہیں لینی تسیں ساڈے دل چ۔ ہاں جی۔ اچھا، اچھا۔ جی، ساڈے نال ایس ویلے تنویر سنگھ صاحب، تسیں وی آؤ نا ذرا ایدھر۔ الطاف چشتی صاحب، تسیں کناں توں مچھر ای جھاڑی جاندے او، ایدھر میرے نال ویڈیو بنائیے اک۔ ہاں جی۔ ہاں جی، ہاں جی۔ اک ہور بھٹی، جاوید بھٹی، جاوید بھٹی، اک ہور دو۔ جاوید بھٹی صاحب ولوں، اختر بھٹی۔ بھائی جاوید بھٹی، اختر بھٹی ولوں 500-500 روپیہ ساڈے دوواں کمنٹیٹراں لئی۔ جی ماسٹر رمضان صاحب، تسیں وی علاقے دا سب توں بہترین ٹورنامنٹ کرایا سی، غلام سرور نمبردار صاحب امریکہ والیاں نے، اوہناں دے پتر عدنان صاحب نے۔ اوس میلے دیاں ساریاں ذمہ واریاں تہاڈیاں دے اتے سیگیاں اور پورا وزن تسیں چکیا سی۔ اور غلام سرور صاحب جدوں امریکہ گئے، تہاڈے توں بڑا خوش ہو گئے آ۔ اور اج تسیں ساڈے چیف گیسٹ او، اودوں تسیں میزبان سی، اودوں اسیں تہاڈے نال موڈھے نال موڈھا لایا سی، اج تسیں لایا وا۔ تے ماسٹر صاحب، تسیں ایہہ جیہڑے اس طرح دے ایونٹ ہوندے آ کبڈی دے، ایہہ ایہناں نوں کس نظر چ دیکھدے آ اور کی محسوس کر رہے آ اپنے میلے دے وچ تے اس میلے دے وچ؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں جی کافی عرصے توں بعد کجھ چیزاں آبزرو کیتیاں۔ ساڈا چک 3212 ایل ہووے یا 3312 ایل ہووے یا 4612 ایل ہووے یا 4712 ایل ہووے، ساڈیاں خوشیاں اک آ، ساڈیاں غمیاں اک آ۔ اس توں بعد مینوں اینا اچھا فیل ہویا کہ دیکھو، چھوٹے چھوٹے بچے وی ایس ساڈے کبڈی دے میدان دے وچ موجود نیں۔ دیکھو، اج ایہہ چھوٹے بچے آ، بارش دا پہلا قطرہ بنے آ۔ کل انشاءاللہ تعالیٰ، اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال میری ایہہ دعا وا کہ ساڈے ایہہ جیہڑے بچے نیں، انٹرنیشنل کھلاڑی ہون، پنجاب لیول تے کھیلن، پاکستان لیول تے کھیلن، کینیڈا جا کے کھیلن۔ میں حلفاً ایہہ چیز کہندا کہ اسیں خوشی دے نال پاگل ہو جاواں گے کہ انشاءاللہ تعالیٰ ساڈے بچے، پاکستان دے بچے، ایہہ یورپ دے وچ جا کے ایہناں نے ساڈے ملک دا نام روشن کیتا۔ اس توں بعد میں شکریہ ادا کردا پہلے توں اپنے گاؤں دی ٹیم، جنہاں نے میرے ٹورنامنٹ تے ساڈے کندھے دے نال کندھا لا کے ساڈے ٹورنامنٹ نوں کامیاب کیتا، اور اس توں بعد بھائی تنویر اور چوہدری فضل الٰہی صاحب اور بھائی سجاد، ایہناں نے ساڈے گاؤں دے اندر ٹورنامنٹ نوں بڑے اچھے طریقے دے نال کامیاب کیتا۔ اسیں ایہناں دا اودوں وی شکریہ ادا کیتا سی اور اج وی تہہ دل دے نال اسیں ایہناں دا شکریہ ادا کردے ہاں۔ Thanks. جی، بھائی غلام عباس جٹ صاحب، بھائی وسیم صاحب، بھائی جی، تسیں اس پنڈ دے واسی ہو، وسنیک ہو، اور اج تسیں ساڈے درمیان اک مہمان دی حیثیت نال بیٹھے ہو۔ ویسے تاں تسیں میزبان ہو، لیکن بڑی خوشی محسوس ہو رہی جدوں پنڈ دے وچوں کوئی ساڈا سرکڈھواں ویر آ نا، جیہدے سر تے پگ رکھی جاندی بھائی، اور اوہنوں عزتاں دا مان سمان دتا جاندا، تے ایہہ بڑے فخر دی، بڑے آنر دی گل ہوندی آ۔ اج بھائی وسیم صاحب، اللہ پاک نے تہانوں اس قابل کیتا کہ تسیں دونے ویرے ماشاءاللہ اج منفرد انداز دے نال اینے لوکاں دے وچوں اک ساڈے چیف گیسٹ عزت سانوں بخشدے ہوئے بھائی وسیم صاحب اور بھائی غلام عباس جٹ صاحب، جنہاں نے 1000 روپیہ ساڈے دوواں کمنٹیٹراں دے حوصلہ افزائی کیتی آ۔ اور میں کمیٹی والوں، بھائی سعید اشرف جٹ والوں تہاڈا شکریہ ادا کراں گا کہ تسیں اپنے قیمتی ویلے چوں ویلا کڈھ کے۔ جی کبڈی شروع ہو گئی جی۔ ساڈے بھائی جاوید بھٹی صاحب اور اختر بھٹی صاحب، علی حسن بھٹی صاحب اور بھٹی برادران، بھائی منیر صاحب ساڈا یار بچپن دا، گلزار بھٹی صاحب، بھائی صدیق الماس صاحب، محمد شبان اور بابا جی یونس صاحب۔ ٹھیک ہو گیا جی، کبڈی فوجی صاحب۔ بھائی، ایہہ کم تسیں نئیں ساڈے کول، ایہہ کرسیاں ایتھوں اینیاں ویہلیاں کر، آہ دیو کرسیاں۔ نئیں، نئیں۔ 3 وجے تک بہنا۔ ہاں جی۔ اوئے بھائی، آہ ہندے تاں خالی کرو تھوڑے جیہے۔ ٹھیک ہے جناب، آ جا۔ عثمان بلا رانا علی آوے جی، عثمان بلے دا بھرا رانا علی، 72 چک والا۔ ایدھر کبڈی۔ جی کبڈی پے گئی ایدھر، دیکھنا پئے گا۔ جاپھی پوری کوشش کردا ہویا، جکڑ بن لاؤندا ہویا اور پوائنٹ ہو گیا ایس ویلے۔ آ گیا منڈا کہندے فیضان ڈھلوں، امجد ڈھلوں واپڈا والے دا بھتیجا فیضان ڈھلوں، ساڈے استاد تنویر سندھو دا شاگرد۔ ہائے ہائے، سوہنا پریس ماریا، کر کے انک دا وادھا فیضان۔ او 44 چک والیو، تاڑی، تاڑی۔ ہائے ہائے، زندہ باد جی، 108 دا۔ جی کبڈی پاؤن واسطے 108 پنڈ منڈے دا کرائے گا۔ اک واری فیر بلے بلے کہ کچے سوہنیے تکنا کی اے، یاری لا لا چھلاں نال، جیہڑے گوڑھی نیندر سمدے، اوہ نئیں جاگدے ٹلاں نال، تے کلیاں سفر مکنا نئیں، جے آکھیں تے چلاں نال۔ نمبر کہندے ریڈر دے کھاتے، اک واری فیر پوائنٹ ہو گیا کبڈی دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ، چک نمبر 44، 12 دی دھرتی۔ آ گیا جی احتشام ڈھلوں، ڈھلواں دا پت، کرائے گا بلے بلے۔ استاد تنویر سندھو کول کیتیاں منڈے نے محنتاں۔ جاپھی اک واری فیر خطرناک کر گیا پکڑ مضبوط، تاں پوائنٹ ہو گیا جی احتشام ڈھلوں دے کھاتے۔ پنڈ والے تاڑیاں کری ٹکا گئے ہوندے یار۔ جی، کبڈر گیا ایدھر 108 چک دا۔ 8-12 دا کبڈر گیا، اگے چار جاپھی کھڑے آ 44-12 دے۔ دیکھو کیہڑا منڈا ڈک پائے گا اس بیٹھکے نوں۔ اوہ 2 نمبر توں، آئے ہائے ہائے، گٹ پھڑ گئے۔ جنی سپیڈ دی کینچی ماری آ، یقین کرو بلے بلے کروا تی آ۔ ناں کی ایہدا؟ جاپھی دا ناں کی اے؟ امان اللہ، امان اللہ، امان اللہ۔ بلے بلے اخیر کرا گیا، ات کروا گیا منڈا۔ جی امان اللہ، ایتھے آ جا۔ پوائنٹ ہو گیا 44-12 دا۔ اور 44 چک والیو، 6 مہینیاں چ ٹیم تیار کیتی آ۔ وقاص جٹ 44 چک والا کبڈی پائے گا۔ اگے چار جاپھی کھڑے، آؤ جاندے آ، منڈے نے ٹرائی کیتی آ، تھلے جوڑ پاؤن دی کوشش کیتی آ، لیکن وقاص، ہائے ہائے ہائے، گلی دے وچوں کون لنگھیا، میری پٹک نال کھل گئی اکھ، اج گلی دے وچوں کون لنگھیا۔ وقاص جٹ انک دا کردا ہے وادھا۔ ایدھر کبڈی پائے گا 8 چک دا کبڈر، اگے چار جاپھی کھڑے آ۔ 44 چک والیو، بلے بلے، ہلا شیری دینی آ پتراں نوں، ہلا شیری جی۔ جی اک واری فیر آ لگا جٹ پت، اک واری فیر 44-12 والے پنڈ استاد تنویر سندھو صدقے جی او جٹا۔ پوائنٹ کہندے اس ٹائم جٹ دے کھاتے۔ آ دیکھ رانا اکرم ببر شیر، اک واری فیر راجپوتاں دا پت۔ آؤ استاد تنویر سندھو دا کہندے مان۔ ایہہ تاڑیاں کری پنڈ والیو ٹکا کے مارو کبڈی واسطے۔ زندہ باد۔ پوائنٹ کہندے فیر اک واری 44-12 ایل دے کھاتے، اک نمبر دا فیر وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر اک واری میدان دے وچ، ہتھ ماردا پٹھاں تے، ویکھو تے سہی ہے کیہڑا ہے گبھرو دلیر جاندا۔ چال ڈھال دا انج پیا لگدا اے جیویں وچ میدان دے شیر جاندا۔ شیراں ورگی چال، امان اللہ ببر شیر اک واری فیر۔ آؤ صدقے جیو امان اللہ، جیو امان اللہ۔ پوائنٹ ہو گیا جی امان اللہ دے کھاتے۔ 19-11 تے 9-14 بھائی محمد حسین انصاری تے 19-11۔ اوئے بھائی، جیہڑے بندے باہروں سیٹی ماردے نا بھائی، ایہہ ماڑا کم آ۔ سیٹی جی بعض ٹائم نا بندے نوں چھتر وی پا دیندی آ۔ ملک، ملکاں دا پت گیا جی۔ پی ٹی دا شاگرد آ، ساڈے پی ٹی صاحب دا شاگرد، ملکاں دا پتر آ۔ اور ماشاءاللہ انک دا کر کے وادھا۔ ملک پریوار دا شاگرد۔ اور پوائنٹ کہندے ایس ٹائم کہندے پی ٹی دے شاگرد دے کھاتے۔ اک واری فیر اگلی کبڈی پائے گا منڈا میدان دے وچ، بالکل تر بر تیار کرائے گا۔ بلے بلے، جنہاں پانیاں چ لوک لاؤندے تاریاں، اوہ پانی اسیں پیتے ہوئے آ، سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے آ۔ آؤ لگا فیر جٹ پت اک واری فیر۔ آسان جٹ آ یاری جٹ دی تے توں تاں موچھا کدے نہیں وچکالیوں ٹٹدا۔ پوائنٹ ہو گیا جی کبڈر دے کھاتے۔ آ چودھری اشرف سندھو دی وسل آ، نمبر کہندے ریڈر دے کھاتے، اک نمبر دا فیر وادھا۔ دوئے پاسے آ گیا فیر ڈھلواں دا پت، چل پئی استاد تنویر سندھو دا مان، مان متیے روپ کمان بھریے، انکھیلیے شین شبیلیے نی، عاشق بھول فقیر تے ناگ کالے، باج منتر مور نکیلیے نی، باج منتر مور نکیلیے نی۔ نمبر کہندے فیر ڈھلواں دے پت دا۔ اور کہندے استاد علی حسن دا اور استاد پی ٹی دا، استاد تنویر سندھو دا کہندے سانجھا کبڈی کلب ہے 4412 ایل۔ پر دوئے پاسے آ دیکھ اک واری فیر کھلاریاں باج مگر باہواں اور پوائنٹ ہو گیا فیر جی ایہہ ریڈر دے کھاتے، اک نمبر دا فیر وادھا۔ نمبر کہندے جی کبڈی کھاتے۔ آ گیا فیر پی ٹی دا شیر۔ پی ٹی دا شاگرد آ گیا، ملکاں دا پت آ۔ اور وقاص ضدی صاحب ساڈے اڈا مالن شاہ توں سپیشلی طور تے تشریف لے کے آئے آ، رانا منیر صاحب دے ویر۔ ایدھر آئے ہائے ہائے، ملکاں دا پت، کھچاں وجدیاں ہوئیاں، تھلے منڈے نے کہندے گٹا پھڑیا ہویا، اوہ لت چکی آ۔ ملکاں دا پتر پی ٹی صاحب دا شاگرد آ، ساڈے پی ٹی رضوان دا۔ اوہ پورا جکڑ بند لایا جاپھی نے، کر گیا پوائنٹ the وادھا۔ چل وی اگلی کبڈی پائے گا فیر۔ منڈا کبڈی پائے گا 108 چک دا، 8 چک دا نوجوان کبڈی پائے گا۔ 44 چک دی واہ ٹیم آ، جنہے باہروں کوئی منڈا نہیں پایا، لیکن بھائی ہلے تک میچ بڑا تکڑا ہو رہیا۔ سانجھا کبڈی کلب 4412، علی حسن بھٹی صاحب ساتھ دے سابقہ کبڈی پلیئر اور پی ٹی رضوان صاحب، استاد محترم استاد تنویر سندھو صاحب اور احتشام ڈھلوں، امجد ڈھلوں دا بھتیجا، تنویر سندھو دا شاگرد آ، لیکن اس منڈے نے پوری ذمہ داری نال 2 دن ہو گیا کم ہویا، گراؤنڈ چ کم کرایا، انتظام پورا سنبھالیا۔ ایہہ احتشام ڈھلوں، بڑا شوق ہے اس منڈے نوں تے دیکھنا پئے گا کی کردا وا، کی کردا وا، کی کردا۔ گٹا چک لیا کی، گٹا چک لیا، راہ اوکھی کیتی آ پورا۔ اوہ جوڑ پایا منڈے نے، لتاں نوں کھچاں وجدیاں ہوئیاں۔ احتشام، احتشام اٹھن دی کوشش، لیکن منڈا پوری چڑھائی کر گیا۔ اوہ لک دوالے باہواں، اوکھیاں ہو گئیاں راہواں۔ میں انتہائی شکریہ جناب چودھری غلام عباس جٹ صاحب، وسیم خرم صاحب، ماسٹر محمد رمضان صاحب اور ظفری جوتا، یاراں دا یار جوتا، محمد صدیق الماس صاحب اور اوہناں نال بھائی شبان صاحب، بھائی ساریاں دی محبت دا، آمد دا شکریہ بھائی، جیہڑے ساڈے اس میچ دے چیف گیسٹ جی۔ آ دیکھ فیر اک واری جٹ پت ویریا، جٹ دی گراڑی، عرفان ببر شیر اور پوائنٹ کہندے جی جاف لین دے کھاتے۔ رضوان بھٹی نے کیتا اک نمبر دا فیر اضافہ اپنے کبڈی کلب دے کھاتے۔ آ گیا فیر اک واری منڈا میدان دے وچ، چل پئی رانا اکرام، استاد تنویر سندھو دے کہندے چھنڈا شاگرد۔ ایہہ کیتیاں ٹریننگاں استاد تنویر سندھو کول۔ عثمان بلا اور پوائنٹ کہندے جی کبڈر دے کھاتے۔ جتھوں دا کہندے عثمان بلا جی، اس پنڈ دا ایہہ ملا ہیرا۔ استاد تنویر سندھو دا شیر نمبر دا کردا ہے فیر وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ سو اتلے پاسے ٹیماں برائے مہربانی گراؤنڈ چ آ جاؤ۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر اک واری۔ پر پیار بنا وی پیندی۔ گھٹ کے جپھی نا، تے کدے بھلیکھا رکھیا نہیں، نہ ہی رکھن دیواں گے۔ راجے کھیڈے، سونہہ رب دی، کدے فائدہ چکیا نہیں، نہ ہی چکن دیواں گے۔ آ گیا محمد وقاص جٹ، دھوڑا بٹ۔ آ جیٹھ ہاڑ the what. by, S منڈے لئی تاڑی مارو یار۔ پہلے 10 سیکنڈاں چ کبڈی لے کے واپس آ گیا۔ 44 چک والے سوں گئے او۔ او بائی، کبڈی نال اینی منافقت نہیں۔ ایہہ تاں کبڈی دی ایہہ دھرتی جتھے ماما نے کبڈی دے سپر سٹار جمے آ ہمیشہ ای۔ بالکل جی، رانا عثمان بلا ایسے دھرتی دا وا، استاد تنویر سندھو دا شاگرد آ۔ لو جی 44 والیو، اگر نمبر سن کے تہاڈا دل خوش ہووے تے تاڑی مار دینی آ، جے نہیں مارنی تاں وی تہاڈی کوئی مرضی والی گل نہیں۔ 44 دے پوائنٹ ہیگے 15 اور 108 دے پوائنٹ ہیگے 8۔ جے تسیں اپنے پنڈ نال پیار کردے، اک دفعہ تاڑی مار کے دسو کھاں۔ زندہ باد جی۔ اور رانا عثمان بلا تہاڈے اپنے پنڈ دا وا، لیکن 44 والیاں نے کہیا کہ اسیں کسے ٹیم دا اعتراض نہیں لینا، لہٰذا اسیں بلا کسے ہور ٹیم ولوں اوپن کڈھاواں گے، اسیں بغیر منڈے توں کھیلاں گے۔ سو ہلے تک جیہڑا وی میچ ہویا بائی، بڑا تکڑا ہویا وا۔ احتشام ڈھلوں، فیضان ڈھلوں تے امان اللہ نے، بائی محمد وقاص جٹ نے بڑے چنگی کھیڈ دکھائی آ ہلے تک منڈیاں دے۔ تے سانجھا کبڈی کلب 4412 والا کبڈی پائے گا ایدھر۔ ایہہ لالا شکیل صاحب، ایہہ تہاڈے اگے پچھے جیہڑے اینے بندے کھڑے، کیہڑی شے لگی جناب، مینوں دسیو ذرا، کی فنکشن؟ احسن بھائی، ایہہ بندے تھلے بہا دے یار تھوڑا جیہا۔ بہا دے، بہا دے۔ ایہہ آ چٹے کپڑیاں نوں بھائی تھوڑا جیہا کم تاں مہنگا ای آ، کیونکہ چٹے کپڑے نکھردے بہت اوکھے آ۔ ہاں جی، اودھر ڈھاؤن والی گل کیتی آ جاپھی نے، پوائنٹ ہو گیا ایس ویلے۔ او صدقے، صدقے جی۔ کبڈی فیر ایدھر پائے گا 108-12 دا کبڈر۔ کبڈی پاؤن واسطے اک کنی تے کھڑا وا عامر، وچ امان اللہ کھڑا وا اور دونے اوہ وچ بھٹیاں دا پت کھڑا وا۔ او امان اللہ، امان اللہ، میں کہندا گٹ پھڑ کے نال ای قینچی مار دیندا وا، گٹ پھڑ کے اونی سپیڈ ای قینچی ماردا امان اللہ۔ تکڑا جاپھی ہوئے گا انشاءاللہ، اگر محنتاں رہیاں، پچھے ہتھ رہیا کن دے اُتے استاداں دا اور کبڈی نال محبت ہے۔ پی ٹی اشرف صاحب، پی ٹی سعید اشرف صاحب، کجھ منڈیاں چ گن نظر آ رہے آ کبڈی دے۔ ہن پتہ لگدا تہاڈے پنڈ چ کبڈی ہو سکدی آ۔ آ ڈھلواں دے پت احتشام ڈھلوں تے فیضان ڈھلوں جی۔ جی کبڈی پائے گا منڈا اک واری فیر میدان دے وچ، بالکل در بر تیار پنڈ 108۔ اگے دیکھ استاد تنویر سندھو دیاں چار کندھاں، اک واری فیر پی ٹی دیاں چار توپاں۔ اک واری فیر منڈا نکلیا باہر، کیتی آ ٹرائی۔ دیکھنا پینا پوائنٹ کدھر جائے گا۔ نمبر کہندے ریڈر دے کھاتے، پوائنٹ کہندے ہو گیا جی کبڈر دے کھاتے۔ اور جناب پی ٹی وحید اشرف صاحب، جناب دی محبت دا بہت شکریہ۔ سو جناب دے پیار دا بہت شکریہ، جنہاں نے کبڈی نال کیتی ہے محبت سانجھی، کیتا کبڈی نال پیار۔ چودھری تنویر سندھو، نال نال چودھری ارشد سندھو، نال نال چودھری امر سندھو۔ آہ پوائنٹ فیر ہویا جی ریڈر دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر ہو گیا جی وادھا۔ نمبر کہندے ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ بالکل در بر تیار۔ کھڑکایا پٹھ، کیتا چار جاپھیاں تے حملہ۔ کیہڑا منڈا کرائے گا بلے بلے؟ او جاپھی اک واری فیر چمبڑ گیا، چمبڑ گیا، چمبڑ گیا، صدقے قینچی مار گیا، کرا گیا بلے بلے۔ آہ پوائنٹ فیر ہو گیا جی جاپھ لین دے کھاتے، ودھیا نمبر دا فیر ہو گیا جی وادھا۔ جی، کبڈی فیر پائے گا ایدھر احتشام ڈھلوں۔ امجد ڈھلوں پاکستان واپڈا نال اوہدے بھتیجے آ، ڈھلواں دے پت آ، ڈھلوں پریوار دا شہزادہ احتشام ڈھلوں۔ بالکل 6 مہینے کہندے ٹیم تیار کیتی آ۔ ایہہ منڈے نال کل میری گل بات ہوئی، کہندا میں آؤنے والے ویلے چ کہندے ناں پیدا کرنا وا۔ ہلے تک کہندا میری بالکل ابتدا وا کبڈی نال۔ انشاءاللہ زندگی رہی تے میں دساں گا 44 چک والیاں نوں، اوہ ویلا واپس لیاواں گا۔ احتشام ڈھلوں پت، کوئی گل نہیں، اوہ موقع وی آئے گا جدوں 44 والے تیرے پچھے پچھے پیسے لے کے پھرن گے، تیرے پچھے پچھے پھرن گے مایا لے کے بائی۔ لیکن ایہہ کہ ویلا دسے گا، ویلا دسیا۔ کہندے خود بولن نالوں بندے دا کم بولے تاں ای بندے دی قدر ہوندی آ۔ تے فیر مجبوری بن جاندی لوکاں دے کہ احتشام ڈھلوں نوں گڈیاں والے لے کے جان گے ایتھوں تہاڈے پنڈوں، جداں فیصل نوں لے کے جاندے آ بائی۔ ایدھر 108-12 والا 44 والے حوصلے والا مقام اے، جنی فیصل نے دنیا کٹ دتی آ نا، یا اج اوہدے مہراں دا حوصلہ، جنی اوہنے مار کھا لئی آ۔ یقین کرو، ایہہ فیصل نے جنی کھلی کبڈی کھیڈ لئی آ نا، یقین کرو کہ ایہہ اوہ سرعام اینی عوام دے وچ۔ ایہہ بڑا مشکل کم آ۔ صرف انسان پیٹ دی خاطر سارا کجھ کردا، اپنے شوق دی خاطر کردا وا۔ فیصل اک برانڈ آ 44 چک دی دھرتی دا، بے تاج بادشاہ کھلی کبڈی دا۔ جی کبڈی پائے گا ایدھر فیر۔ جی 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 جی۔ ویرے، اتلے میچ واسطے ٹیماں برائے مہربانی گراؤنڈ چ آ جاؤ ذرا کو۔ اتلے میچ واسطے دوویں ٹیماں برائے مہربانی گراؤنڈ چ آ جاؤ۔ آہ دیکھ، اک واری فیر، اک واری فیر 44/12 والے پنڈ استاد تنویر سندھو سانجھا کبڈی کلب کرا گیا ایہہ منڈا فیر بلے بلے کہ ایویں پھڑی تے بے قصور مجبور گئیاں، ایویں کھم نہ کھوہ، ایویں جھوٹ نہ مار۔ نمبر کہندے جی جاف لے کہندے سانجھا کبڈی کلب 44/12 دے کھاتے۔ اوئے ہوئے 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 ہوئے، 44 چک والیو، فیر اللہ ہی وارث آ تہاڈا، اللہ ہی وارث آ۔ فیضان ڈھلوں نے بڑی ایداں دی دوڑ نا، یقین کرو، اوہ اک دفعہ عمر حیات والے نے ماری سی انڈیا والے نوں، تے بائی اوہ بتیاں دا راہ بھل گیا سیگا، لیکن منڈے نے حوصلہ کیتا پوری اوہنے چڑھائی دے نال۔ چک والیو، منڈیاں چ دم خم ہیگا وا، تے اک دفعہ تاڑی مار کے دسو کہ تہاڈے منڈے پلیئر بن سکدے کہ نہیں۔ زندہ باد، زندہ باد۔ اچھا۔ ہاں جی جی۔ اوئے ہوئے صدقے۔ بائی جی 44 والیو، تہاڈے 25 پوائنٹ آ تے 8 والیو، تہاڈے واسطے اللہ دا حکم آ۔ آ جاؤ باہر فیر بائی، اسیں صبر ہی کر سکدے ہاں۔ بائی اگلا میچ ہیگا محمد حسین انصاری صاحب اور رانا سانول صاحب، 9/14 والے۔ اور انشاءاللہ 5 اکتوبر نوں بابا مبارک علی شاہ صاحب گدی نشین، بابا محمد یونس صاحب، جیہدے دو پتر انٹرنیشنل ایتھلیٹ رانا محمد عثمان صاحب اور رانا وقار یونس صاحب، پاکستان آرمی۔ اور 5 اکتوبر نوں شیرا لوہار آ رہیا وا منڈی جزمان والا۔ اک دفعہ فیر تہاڈے پنڈ چ شیرا لوہار جزمان منڈی والا، انشاءاللہ 5 اکتوبر نوں رات 9 وجے تعارفی پروگرام ہوئے گا اور اس توں بعد رنگ برنگے آئٹم پیش کیتے جان گے۔ شیرا لوہار اک بہت اچھا ایہہ گلوکار آ۔ اک دفعہ فیر انشاءاللہ تہاڈے پنڈ آئے گا 5 اکتوبر نوں جزمان منڈی والا۔ تے 5 اکتوبر بائی ہر بندہ 9 وجے بابا جی یونس دے ایہہ دوارے تے پہنچیو۔ جی، 44 چک دا کپتان، جیہڑا 44 چک دا کپتان ماسٹر محمد رمضان صاحب بتی چک، اوہناں کول پہنچے، اوہناں دی طرفوں 44 چک دی ٹیم نوں سپیشل پرائز آ۔ بائی، اگر دل خوش ہے تاں تاڑی مارو یار اک دفعہ۔ ماسٹر محمد رمضان صاحب چنگی کھیڈ توں خوش ہو کے اوہناں نے 44 چک دی ٹیم دی حوصلہ افزائی کیتی آ۔ دیکھو پی ٹی صاحب، ماسٹر رمضان صاحب نے کہیا کہ ساڈے دکھ سکھ، ساڈیاں خوشیاں سانجھیاں، اسیں موڈھے نال موڈھا لا کھڑے آں۔ رضوان بھٹی تے وقاص آ جاؤ جی ماسٹر صاحب کول۔ اوہناں نے کہیا ساڈے دکھ سکھ، ساڈیاں خوشیاں سانجھیاں وا، ساڈے ٹورنامنٹ ساڈے بائی موڈھا لا کھڑے سیگے ارشد سندھو صاحب، تے کہندے تہاڈے میلے تے اسیں تہاڈے گوانڈھی، اسیں تہاڈے نال موڈھے نال موڈھا لایا وا جی۔ بائی 9/14 وال کسووال۔ تے کوئی وی جیہڑی جتی ٹیم آ، کل جتیاں وا، اج جتیاں، بائی کوئی گھر نہ جاوے۔ اسیں اج انشاءاللہ ایہہ جیہڑے آ نا ٹیماں دے، کل اسیں ٹیماں سیمی فائنل والیاں کھانیاں تے اک فائنل والے جیہڑے ہور نکلنیاں وا۔ اج سارا کجھ کلیئر تے زندگی اسیں اج سارے پول میچ کلیئر کر کے جانا وا۔ رانا منیر صاحب، تہاڈی وی ٹیم سدھی آ گیا وا، اپنی محبت، اپنے بالکل امن یقین۔ وقاص سدھی، یاراں دا یار سدھی، محمد وقاص سدھی صاحب، ویلکم جی۔ بائی آ جاؤ پی ٹی صاحب اپنی ٹیم دے کپتان نوں لے کے، استاد تنویر صاحب۔ اور 44 چک ٹیم دا کپتان وقاص تے رضوان بھٹی، دونے آؤ۔ آ جاؤ، آ جاؤ، دونے آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ بھائی۔ اگلا میچ ہیگا 9 14 کسووال، محمد حسین انصاری اور رانے سانول دی ٹیم دا، رانے علی عباس دی ٹیم دا اور موہرے ٹیم ہیگی اوہناں دے مقابلے دے وچ۔ 19 11 غازی آباد۔ اور ساڈے بھائی زاہد سندھو صاحب سعودی عرب توں ساڈے نال لائیو جڑے آ۔ زاہد سندھو صاحب، اسیں اوہناں دا شکریہ ادا کراں گے، راتیں ساڈے نال لائیو جڑے رہے آ۔ اور ساڈے جنے وی بھٹی برادران ساڈے سٹیج تے بیٹھے، اوہناں دا وی شکریہ، مہربانی۔ اور اختر بھٹی صاحب، جاوید بھٹی صاحب، گلزار بھٹی صاحب، علی حسن بھٹی صاحب اور بھائی منیر صاحب، بھائی جنے وی ساڈے سٹیج دے اتے موجود آ، اسیں کلے کلے بندے دا شکریہ ادا کردے آں۔ اور چوہدری غلام عباس جٹ صاحب، وسیم جٹ صاحب ساڈے چیف گیسٹ آ، اسیں اوہناں دا وی شکریہ ادا کردے۔ بھائی ٹیماں آ جاؤ، 19 11 والے تے 9 14 والے کسووال۔ اوہ کہندے آ نا ارشد سندھو وقار کہ تیرا میرا جوڑ وی کی، میں جٹاں دا پت، توں افسر دی دھی، تیرا میرا جوڑ وی کی۔ میں اکو ای سوٹ دھو دھو پاواں، تیرے کول سوٹ نیں 25 30، تیرا میرا جوڑ وی کی۔ تیرا میرا جوڑ وی کی۔ میں مر مر کے بی اے کیتا، میں مر مر کے بی اے کیتا، چاچے دی دھی، تیرا میرا جوڑ وی کی۔ تیرے پچھے کالج دے سوہنے منڈے، ساڈے پچھے سی I D, تیرا میرا جوڑ وی کی۔ یار، آہ ٹیماں نے میچ کھیڈنا تاں اجے گھنٹہ ہو، نویں دوسرا پول شروع کرائیے۔ 5 اکتوبر نوں میلہ وا اور شیرا لوہار اک دفعہ فیر زمان منڈی والا آ رہیا۔ شاپر چک لو، ایہہ وی اج کل 30 روپیاں دا آؤندا بھائی، ایہہ انار نوں مہنگا ای او۔ وقاص کہندا میں کلا کوڈی نئیں، میں انار وی چلا لینا میلیاں دے اتے۔ آ گیا ساڈا یاراں دا یار محمد حسین انصاری، 9 14 کسووال والا رانا سانول۔ آ جاؤ یار، برائے مہربانی، ہن آخری کال آ۔ آ جاؤ یار، برائے مہربانی، ہن آخری کال آ۔ اس توں بعد فیر اعلان نئیں ہونا۔ ٹیماں برائے مہربانی گراؤنڈ چ آؤن گیاں تاں وی ٹھیک آ، نئیں آؤن تاں وی ٹھیک آ۔ ایہہ ساڈی انتظامیہ کمیٹی دا اعلان اے کہ برائے مہربانی ٹیماں سمیں نال میچ شروع کریے، سمیں نال میچ سٹارٹ کریے۔ اور انتہائی شکریہ نال سلام پیش کردے آں اک واری فیر جناب استاد علی حسن صاحب اور شوکت بھٹی صاحب، جناب میرا ویر اختر بھٹی صاحب اور اجمل بھٹی صاحب، جنہاں نے پورا موڈھے نال موڈھا لایا۔ بھٹی برادران، ایہناں دی محبت دا بہت شکریہ، سو ایہناں دے پیار دا بہت شکریہ۔ اور ساڈی پوری مینجمنٹ کمیٹی، پوری ساڈی انتظامیہ کمیٹی، جناب استاد تنویر سندھو صاحب اور جناب چوہدری اشر سندھو، چوہدری امر سندھو صاحب، چوہدری شاہر سندھو صاحب، حاجی ظاہر سندھو صاحب، آپ سلامت رکھے مالک، ایہناں نوں چڑھدی کلا چ رکھے۔ زندہ باد۔ اک واری فیر 44 12 دی دھرتی تے اج فیر استاد سعید جٹ صاحب، ماسٹر جاوید جٹ صاحب اور پی ٹی وحید اشرف صاحب اور چوہدری نوید جٹ، جنہاں نے پورا لایا موڈھے نال موڈھا، کیتی کبڈی نال محبت سانجھی، کیتا اج دے کبڈی کپ نال پیار۔ جی بھائی مدثر واپڈا والا، بھائی لائٹ بند ہو گئی سی ساری لین دے، تے بھائی ساڈے کول نا ایس ویلے وڈا جنریٹر کھڑا اوہ ساہمنے، اسیں جنریٹر لاؤن لگے سی۔ دیکھو نا، کسے بندے نے اپنے آ رول کسے طرح ادا کیتا، کسے نے کس طرح۔ ساڈا بھائی مدثر واپڈا والا وا، ہمیشہ ہی ساڈے نال موڈھا لا کھڑا وا۔ اوہنے کہیا صرف 2 منٹ انتظار کر لو، میں پچھے گرڈ دے وچ فون کردا واں، لائٹ ہو جائے۔ بھائی مدثر صاحب، مدثر بینس پاکستان واپڈا والا، بھائی جی بہت شکریہ، تہاڈے اک فون کال دے تے ساڈی لائٹ واپس آ گئی آ اور ساڈے جیہڑا ماحول اک دفعہ فیر واپس آ گیا وا۔ بلے بلے والا ماحول اک دفعہ فیر لائٹنگ، نہیں تاں سانوں جنریٹر چلاؤنا پینا سی۔ اور بھائی شفقت نمبردار صاحب، جنہاں نے سانوں آہ پیلی دتی آ اور سانوں سٹیج واسطے ٹرالے دتے آ، میں اوہناں دا وی شکریہ ادا کراں گا۔ میں سنگھیڑا برادری دا وی شکریہ ادا کراں گا، چوہدری نصیر احمد سنگھیڑا صاحب، چوہدری فیاض احمد سنگھیڑا صاحب، چوہدری شاہد احمد سنگھیڑا صاحب اور چوہدری عامر سنگھیڑا صاحب۔ بھائی میں ایہناں دا وی شکریہ ادا کراں گا۔ چوہدری محمد وسیم بینس صاحب، بینس برادری دا وی شکریہ ادا کراں گا۔ اور جنیاں وی ایس پنڈ دی، ایدھر ٹیم آ گئی وچ میدانے، 9-14 والی ٹیم آ گئی جی۔ دوسرے راؤنڈ دا پہلا میچ 39-12 تے 55-12 جی۔ سجاد شاہ کبڈی کلب تے 55-12 تے 39-12۔ بھائی شفقت، آئے ہائے، اج تے جمبو ماحول دے وچ، اج تاں امریکہ والے ماحول چ ساڈا بھائی شفقت نمبردار۔ ایہہ بھائی اوہدا گھوڑی پال مربع وا، ماشاءاللہ اوہناں نے ساڈے نال وڈا تعاون کیتا، وڈے پیار ساڈے نال سانجھے کیتے آ۔ بھائی مدثر صاحب، تہاڈا وی سو سو سو، ٹھیک آ۔ بھائی مدثر بینس صاحب، یاراں دا یار ساڈا، اسیں اوہدا وی شکریہ، سارے برادریاں دے شکر ادا کراں گے 44 چکری والے دا، جنہاں نے ساڈے نال اپنی محبت سانجھی کیتی آ۔ جی وقاص ضدی صاحب، تہانوں وی اک دفعہ فیر ویلکم آ۔ میں جنے وی ساڈے بھٹی برادران بیٹھے آ، غلام عباس جٹ صاحب بیٹھے آ، بھائی محمد وسیم جٹ صاحب، بھائی خرم صاحب اور بھائی معظم صاحب، ماسٹر رمضان صاحب، صدیق الماس صاحب، ظفری جوتا اور فوجی حفیظ صاحب، بھائی شبان صاحب، احسن الیکٹریشن۔ جی بھائی شفقت۔ ایہہ کیہڑے؟ اظہر لمبردار نوں بھائی پچھے بلا رہے آ۔ اظہر لمبردار نوں بھائی شفقت پچھلی سائیڈ تے بلا رہیا۔ اظہر لمبردار بھائی پچھلی سائیڈ تے آ جاؤ۔ لو جی، میچ ہون لگا 19-11 غازی آباد تے 9-14 کسووال جی۔ محمد حسین انصاری ٹیم تے رانے سانول ٹیم، رانا علی عباس۔ بالکل، ایہہ تاں دیکھو کبڈی دا اک پڑھیا لکھیا اصول ہے کہ کسے وی جتی ٹیم دا منڈا کسے ٹیم چ نہیں کھیڈ سکدا، ہمیشہ ہری ٹیم دا ہی منڈا کھیڈدا ہوندا وا۔ تے اس واسطے بھائی جتی ٹیم دا کوئی وی منڈا پا کے اپنا سیٹ خراب نہ کریو، مڑ کے نہ کہیو ساڈے نال زیادتی ہوئی آ۔ جی، 88-12 دا لڑکا راشد، ایہہ لالے سلیم والی ٹیم دا، لالے سلیم دی ٹیم دا منڈا راشد 88 چک والا۔ بھائی اوہ وی سٹیج the back side تے آ جاوے۔ بھائی جنے وی تسیں ساڈے ویر ساڈے نال جڑے آ، ساڈے واسطے قابل عزت آ، ساڈے سر متھے آ۔ مہربانی۔ مارو وسل جی، کہندے پھب گیا کوڈی دا میدان مترو، ودھ ودھ گبھرو جوان مترو۔ جی پیر صاحب۔ یار، آہ جیہڑے اپنے پینا فلیکس آ نا، اکٹھے کر کے اتے ٹنگ دیندے آ، ایہہ غیر مناسب آ۔ عوام دا بڑا شکریہ وا کہ تسیں آئے او۔ اگر ایہناں دا کوئی وجہ دقت بن رہی آ تے ایدھر سٹیج تے کرسیاں خالی آ، مہربانی کر کے سٹیج تے آ جاؤ، اسیں اوہناں نوں ویلکم کراں گے اور بہن واسطے کرسیاں وی دیواں گے۔ لہٰذا پینا فلیکس کوئی نہ اکٹھا کرے، مہربانی۔ احد فوجی کتھے آ؟ بھولے دا بئی بھتیجا۔ احد فوجی آیا سی، مڑ کے اس توں بعد پتہ نہیں کدھر چلا گیا۔ اوہناں دے ماموں چوہدری عنایت موجود نیں، اوہناں دے بھائی محمد نواز صاحب وی آئے آ، تے باقی احد فوجی آیا ضرور اے، لیکن مڑ کے دوبارہ ملیا نہیں۔ اگر ایدھر گراؤنڈ چ ہی آ تے اوہ ایتھے سٹیج تے آن کے ملے۔ اظہر وے۔ ہاں جی، استاد مجید وسل مارو جی۔ اور اسیں چوہدری قمر بینس صاحب، اوہناں نوں ویلکم کہندے آں۔ سابقہ کبڈی پلیئر، جنہاں نے ہمیشہ ہی ساڈے نال موڈھا لایا وا، اور بھائی نعمان افضل بینس صاحب اور اظہر نمبردار صاحب، اسیں ایہناں بھائیاں نوں وی ویلکم کہندے۔ زندہ باد جی، نعمان افضل بینس صاحب، اظہر نمبردار صاحب۔ Hello, microphone testing, hello. نحمده ونصلي على رسوله الكريم، اما بعد، فاعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ جی، فرسٹ آف آل تمام دوستاں نوں میری طرفوں تہاڈے اپنے ویر اسد مہر کبڈی کمنٹیٹر ولوں السلام علیکم اور کبڈی گراؤنڈ آمد تے خوش آمدید، زندہ باد۔ چک نمبر 4412، تحصیل چیچہ وطنی، ضلع ساہیوال دا کبڈی کپ۔ سجیا ہویا میلہ، پیندی ہوئی کبڈی۔ کبڈی پاؤن دے واسطے آ گیا نوجوان سپر سٹار ریڈر، آ گیا 19 چک والا نعمان گجر، استاد شہباز گجر دا شاگرد ہے نوجوان۔ اگے 9-14 کسووال دا جاپھی لگا ہے۔ ویکھدے آں میدان دے وچ کی گل بندی اے۔ او بلے بلے ہوندی ہوئی، اک واری زوردار تاڑیاں مار دیو بھائی جی۔ پوائنٹ سٹاپر دے کھاتے جا جڑیا۔ پوائنٹ 9-14 کسووال، محمد حسین عاصی صاحب، رانا سانول، اوہدے پنڈ دی ٹیم دے کھاتے جا جڑیا۔ چل سوہنیا پا کبڈی نوجوانا۔ کبڈی پاؤن دے واسطے آ گیا نوجوان فیر اک واری بولدا دھاوا نوجوان چار جاپھیاں دے اتے۔ کہندے رانا عباس 9-14 دی دھرتی والا سپر سٹار کبڈی کھلاڑی کبڈی پائے گا۔ آؤ جناب ساڈے بھائی تنویر سندھو صاحب، بہت شکریہ، بڑی مہربانی جو ایہہ کبڈی کپ کروایا، دوسرا سال لگاتار ماشاءاللہ تگڑا کبڈی میلہ۔ اور اودھر لے گیا پوائنٹ بالکل ایس ٹائم رانا عباس 9-14 کسووال والا سپر سٹار۔ عارف رحیم کمبوہ صاحب، 9-14 دے سپورٹر جناب، بہت شکریہ، بڑی مہربانی، زندہ باد۔ اودھر یاسر، اودھر یاسر منڈا کبڈی پا رہیا ہے، لیکن اگے 9 والا جاپھی، آ خونخوار جاپھی لگا ہے۔ اک واری بائی جی زوردار تاڑی بندی ہے تے مارو۔ بھاجی، ایداں گل نہیں بننی۔ 44 چک والیو، جاگنا پینا آ تے میں جگا کے رہنا تہانوں، اللہ خیر کرے۔ تے جاگنا پینا بائی جی۔ ایدھر کبڈی پاؤن دے واسطے آ گیا فیر 9-14 کسووال دا سپر سٹار۔ کہ مڑکو مڑکی ہو گیا زور چوبراں دا، کہ کنڈا وی نہیں چبھدا جسم کٹھور چوبراں دا۔ چڑھدی عمرے خون گرم، للکارے تاں وجدے، راجے کھیلے مرد میدانوں ڈر کے نہیں بھجدے۔ ایدھر لگا ہویا سٹاپ، ایدھر لگا ہویا سٹاپ۔ عدنان بلوچ ایس ٹائم کردا ہویا سٹاپ 19 چک دی دھرتی ولوں۔ لے وی سوہنیا نوجوانا، ایس ٹائم نمبر سٹاپر دا ہو گیا ہے۔ ایس ٹائم نمبر 19-11 غازی آباد دا جی ہو چکیا ہے۔ چل اگلی کبڈی فیر پاؤن دے واسطے گجراں دا پتر ہے کہ ہرا پایا، چٹا چویا، ضد ویاہ کے چھڈی۔ ایہہ منڈا گجراں دا یارو کھیڈدا کبڈی۔ ایدھر نعمان گجر دی پیندی کھیڈ اتے او سٹاپر تگڑا لگ گیا ہے۔ 9-14 کسووال دا، رانے عباس دا پینڈو منڈا بالکل ایس ٹائم ڈک پاؤن دی کیتی ہے کوشش۔ او بلے بلے ہوئی ہے۔ او بالکل میدان دے وچ سوہنا سٹاپ کردی ہوئی کوشش کیتی ہوئی ہے۔ بالکل ایس ٹائم نمبر ہو گیا سٹاپر دا، نمبر 9-14 کسووال دے علاقے کھاتے جا جڑیا ہے۔ کسووال دے بالکل بگ کبڈی پروموٹر ہوئے جناب رانا کاشف صاحب کسووال والے، اور اوہناں دے نال استاد نزاکت جٹ کسووال والے، اوہناں توں بعد نبیا جٹ کسووال والے، استاد غلام عباس گجر، سب توں اچا سچا نام کسووال، استاد غلام عباس گجر، 16-14 کسووال، زندہ باد جناب، بڑی مہربانی۔ صفدر منان صاحب اور ایہناں دے نال وڈے وڈے پروموٹر ہوئے کبڈی دے کسووال دے وچ وی۔ لیکن ایدھر کسووالیا منڈا کبڈی پا رہیا ہے، اگے 19 والا جاپھی لگا ہے۔ ایہہ بالکل میرا گوانڈھی پنڈ دا منڈا ایس ٹائم کردا ہویا تگڑا سٹاپ۔ اک واری تاڑی بندی ہے تے مارو یار سارے دوست اک واری رل کے۔ ہاں، زوردار تاڑیاں مارو یار۔ 44 چک والیو، گبھرو تگڑا کھیڈدا وچ میدان دے۔ او ویکھ، کہندے مڑک مڑک شان ہے شیراں ورگی، گبھرو ہے دلیر ات دا، سدھا وجدا جاپھیاں وچ جا کے، کلا کلا جٹ the record دسدا۔ اودھر ویلا پھول خاں بلوچ کبڈی پا رہیا ہے، لیکن ویکھدے آں پوائنٹ کیہدے کھاتے ہوندا ہے۔ ریفری صاحب دا اشارہ ہے کہ پوائنٹ بالکل ایس ٹائم پھول خان بلوچ 19-11 دی ٹیم دے کھاتے ہویا ہے۔ اور مہربانی کر کے نیکسٹ ٹیماں آ جاؤ بھائی جی، دوسرے پول دیاں پہلیاں دو ٹیماں مہربانی کر کے گراؤنڈے آ جاؤ جی۔ اور صوبیدار فضل الٰہی صاحب سٹیج تے بیٹھے ہوئے اور جنے وی ساڈے مہمان گرامی جناب سٹیج تے بیٹھے ہوئے، ساریاں دا شکریہ۔ بڑی مہربانی جی۔ ایدھر کبڈی پا رہیا فیر 9 والا منڈا، ایدھر بالکل کبڈی پا کے اپنے سکون دے نال پوائنٹ لگیا، اپنی ٹیم دے واسطے کھاتے جوڑتا۔ 1 رنز دا کیتا وادھا، اک سکور دا کر رہیا وادھا اور نمبر جوڑیا اپنی ٹیم دے واسطے۔ ایدھر فیر کبڈی پائے گا منڈا گجراں دا کہ بلے بلے نی کبڈیے، شاباش شاباش نی کبڈیے، سدا رہن نی او جگ تے چڑھائیاں تیریاں، بس ایہو رب اگے نیں دعاواں میریاں کہ بلے بلے نی کبڈیے، شاباش شاباش نی کبڈیے۔ بالکل نعمان گجر لے گیا پوائنٹ اپنی ٹیم دے کھاتے، اک نمبر دا، اک انک دا، اک سکور دا ہور وادھا کیتا اے۔ اور فیر ایدھر 9-14 للو منڈا ایس ٹائم بالکل نویں انٹری اے کبڈی گراؤنڈاں دے وچ، کبڈی پا رہیا اے۔ اگے منڈا بلوچاں دا لگا اے، لیکن پوائنٹ کبڈر دے جا کھاتے جڑیا اے۔ چل اگلی کبڈی پائے گا فیر میدان دے وچ یاسر۔ اودھر ویکھدے آں استاد یاسر کبڈی پا رہیا اے۔ اپنے ویلے دا سپر سٹار ریڈر ہوندا سی، لیکن ہن بائی جی دور ختم ہو گیا۔ لیکن بڈھے بابے بڈھے ہلے وی کامیاب نیں، اللہ خیر کرے۔ اودھر بالکل لے گیا پوائنٹ، 19-11 دی ٹیم دے کھاتے جا جوڑیا۔ اور ایدھر ویکھدے آں میدان دے وچ فیر ایس ٹائم کبڈی پے رہی اے کہ بلے بلے کردا اے گبھرو۔ ایس ٹائم کبڈی پا رہیا اے اور لگ گیا جے عدنان بلوچ۔ عدنان بلوچ بھجدا ہویا سامنے لگدے ہوئے زور، اور بالکل لے گیا پوائنٹ۔ کبڈر لے گیا اپنی ٹیم دے کھاتے، سوہنے انک دا وادھا کیتا اے، سوہنے سکور دا وادھا کیتا اے۔ چل سوہنیا پا کبڈی۔ ایدھر کبڈی دی کردے آں گل کہ کبڈی میں پاؤن چلیا، ڈاڈھیاں دے نال میں کھہن چلیا، کر کے سوہنے رب نوں یاد، اچی تھاں تے بہن میں چلیا، اور نمبر اپنی ٹیم دے کھاتے لین میں چلیا، نمبر اپنی ٹیم دے کھاتے لین چلیا۔ اور پوائنٹ ہو گیا نعمان گجر دی ٹیم دے کھاتے، 19-11 پھول خان بلوچ کبڈی کلب دے کھاتے جا جڑیا۔ چل سوہنیا پا کبڈی نوجوانا کہ اکو جیہا رنگ ہو جے کھوٹیاں روپیاں دا، میل توں کرا دیں ربا داتیاں تے کئیاں دا، میانوالی منڈی اتے کریں کنھ غور دا، میل توں کرا دیں ربا دلی تے لاہور دا، میل توں کرا دیں ربا دلی تے لاہور دا، کہ ماواں کردیاں دعا رب اگے، پت بن گئے چیمپیئن شمار ربا، کہ PTC channel تے پت دا ناں گونجے، چرچے ہو جان وچ اخبار ربا، کہ بلے بلے ہو جے کھیڈے پت میرا، تے بنے کھیڈ میدان دا شنگار ربا، جے جت کے لیاوے پریت ٹریکٹر، لڈو ونڈاں میں تیرے دربار ربا، لڈو ونڈاں میں تیرے دربار ربا۔ ایدھر سٹاپر، ایدھر سٹاپر، ایدھر سٹاپر 9 والا، ایدھر سٹاپر 9 والا، لگدے زور، ہتھ مالک دے ڈور، گھڑی the time چلدا ٹک ٹک اور پوائنٹ سٹاپر دے کھاتے ہویا اے۔ پوائنٹ بالکل ایس ٹائم جاپھیاں دے کھاتے ہویا اے۔ اور 44 چک والیو، اک واری اپنے پنڈ دے نال پیار کر دیو تے زوردار تاڑی مارو یارا۔ اک واری جاگن دا ثبوت دوو، مہربانی کرو۔ ہاں، کبڈی ایدھر بلے بلے ہو گئی اے۔ ایدھر فیر منڈا بلوچاں والا لگ گیا اے۔ او لگا پھول خان بلوچ، محسن خان بلوچ، اوہدے پنڈ دا منڈا، بشیر خان بلوچ دے پنڈوں منڈا، بالکل شیری پھمن جی، اپنے گوانڈھی پنڈ دا منڈا لگا اے۔ عثمان سپرا صاحب، ایہہ منڈا بلوچاں دا تگڑے جپھے ماردا اے۔ اک واری زوردار تاڑیاں مارو منڈے واسطے۔ ایس ٹائم سوہنے سٹاپ کردا اے، نوجوان کھڈاری اے۔ ایس ٹائم نمبر دا کردا وادھا اور ایدھر فیر ریڈ پاؤن دے واسطے ودھ چکیا نوجوان کہ مڑک مڑک چال اے شیراں ورگی، گبھرو اے دلیر ات دا، سدھا وجدا جاپھیاں وچ جا کے، اور کلا کلا یاسر the record دسدا، کلا کلا یاسر the record دسدا۔ یاسر لے گیا پوائنٹ اپنی ٹیم دے واسطے، 19-11 the point ہویا اے۔ بالکل ایس ٹائم اپنی ٹیم دے کھاتے سوہنے جیہے نمبر دا وادھا کیتا اے۔ اور ایدھر کبڈی فیر میدان دے وچ پے چکی اے۔ اگے چار جاپھیاں دے بولیا دھاوا۔ او کنی توں نکل کے لگا، منڈے نے پٹھی سٹی اے عدنان بلوچ۔ ایدھر ویکھدے آں میدان دے وچ بلے بلے ہوندی ہوئی اے، ایدھر بلے بلے ہوندی ہوئی اے۔ اک واری تاڑی بندی اے تے مارو یار زوردار تاڑی، تاڑی، تاڑی۔ بلے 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 بلے۔ ایویں نہیں گراؤنڈاں وچ ناں بولدا، کیتیاں نیں محنتاں تاں بولدا۔ ایویں نہیں گراؤنڈاں وچ ناں بولدا، کیتیاں نیں محنتاں تے تاں بولدا۔ اگلی کبڈی پاؤن دے واسطے آ گیا فیر نعمان گجر۔ اک واری فیر چٹی چمڑی والا منڈا کبڈی پائے گا کہ چٹی چادر لاہ سٹ کڑیے تے پان فقیراں والی لوئی، تے چٹی چادر نوں داغ ہزاراں تے لوئی نوں داغ نہ کوئی۔ ایدھر بالکل نوجوان اپنے قدماں دے نال تیز طرار لے گیا پوائنٹ 19-11 دی ٹیم دے کھاتے۔ نیکسٹ ٹیماں مہربانی کر کے، دوسرے پول دیاں نیکسٹ ٹیماں مہربانی کر کے، پہلیاں دو ٹیماں دوسرے پول دیاں گراؤنڈے آ جاؤ جی۔ اناؤنسمنٹ ہو چکی اے اوہناں ٹیماں دی۔ برائے مہربانی ٹیماں تیاری کر کے گراؤنڈے جلدی آؤ جی۔ کبڈی پاؤن دے واسطے فیر نوجوان ایدھر۔ بلے بلے ایدھر، کیا بات ہے، کیا بات ہے! کہندا بھجوں، کہندا میں ڈکوں، کہندا میں بھجوں، کہندا میں ڈکوں۔ آ ویکھ، آ ویکھ، گبھرو کہندا کہ تیرے ہتھ وچ بانہہ کیویں دیواں کہ لج مارے ماپیاں دی۔ لیکن اودھر گبھرو نے بہت تکڑا سٹاپ کیتا اے۔ ایس ٹائم عدنان بلوچ نامور جاپھی ہے 1911L دا، اور ایدھر فیر پھول خان بلوچ کپتان کبڈی ٹیم 1911L ایدھر کبڈی پا رہیا اے۔ محسن خان بلوچ دے پنڈوں منڈا، اور اودھر بلے بلے ہوئی اے۔ اک واری تاڑی مارو زوردار۔ بلے بلے بلے، اودھر بلے بلے ہوئی اے۔ چھوٹا میچ اے لیکن بھائی جی سواد پورا آ رہیا اے۔ تنویر سندھو دے پنڈ، ایس ٹائم بھائی ارشد سندھو دے پنڈ، بھائی احمد سندھو دے پنڈ اج سواد پورا جیہا آ رہیا اے۔ پی ٹی اشرف صاحب دے پنڈ، ماسٹر جاوید صاحب دے پنڈ، چودھری سعید جٹ صاحب دے پنڈ جی، بڑی مہربانی، شکریہ، زندہ باد۔ ایدھر لا، اک اک جاپھی یار سٹیج تے بھیجو، اک اک جاپھی سٹیج تے بھیجو۔ تے 9/14L point 11 تے 1911L point 11، kabaddi برابر بالکل۔ زوردار تاڑیاں مارو یار اک واری، زوردار تاڑیاں بندیاں نیں، مارو زوردار یار اک واری۔ ایہہ یار جاگن دا ثبوت نہیں اے بھائی جان، سارے ستے بیٹھے او، کی گل اے؟ کہ پارس پینڈا لما ویکھ، آپاں نہیں او ہنبھی دا۔ جی افتخار ڈوگر صاحب لئیے توں جناب، ساڈے بھائی جنے مہمان آئے نیں، افتخار ڈوگر صاحب، ایہناں دے بیٹے سمیت ایہناں نوں جناب گراؤنڈ آمد تے خوش آمدید، زندہ باد، بڑی مہربانی، شکریہ، زندہ باد جی۔ کہ پارس پینڈا لما ویکھ، پانی بھائی جان مہربانی کر کے جلدی پہنچاؤ گراؤنڈ دے وچ، پانی مہربانی کر کے جلدی پہنچاؤ گی۔ کہ پارس پینڈا لما ویکھ، آپاں نہیں او ہنبھی دا۔ شیری پھمن جی، کہ پارس پینڈا لما ویکھ، آپاں نہیں او ہنبھی دا۔ تے بھاویں موہرے پہاڑ آ جائے، آپاں نہیں او کمبھی دا۔ تے مرد منہ پھیردے نہیں او ٹوئے ٹبے کھڈیاں توں، تے ٹور نال جینا سکھیا اساں اپنے وڈیاں توں۔ آ 76 والا منڈا جیہڑا وی آ بھائی سٹیج تے آ جے، ایدھر آ جے بھائی جان، آ سٹیج تے آؤ، مہربانی۔ سب دا شکریہ، بڑی مہربانی۔ بابا نبیا جٹ، اپنا 3814 کسووال توں جناب، موسٹ welcome, خوش آمدید، زندہ باد جناب۔ اور جنے وی دوست اپنے نیں، سب دا شکریہ، بڑی مہربانی جی۔ اودھر بلے بلے، اودھر ویکھ، اودھر ویکھ، پہلی چوری، پہلا پھا، ہاف ٹائم توں بعد پہلی کبڈی تے پہلا ہی جپھا۔ ایدھر ویکھدے آں میدان دے وچ کہ سپنے اندر مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لیاں باہواں، ڈر دی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ چل وی سوہنیا، ایدھر ویکھ، نواں منڈا کبڈی پاؤن دے واسطے آ گیا جے، عباس، رانا عباس، جیہنوں عباس گھوڑا آکھیا جاندا اے تے 14L دے علاقے دے وچ ایہنوں چھوٹا جابر وی آکھیا جاندا اے۔ چل او نوجوانا، پا ہاں کبڈی کہ تینوں رب دیاں رکھاں، جنہاں راہواں توں توں مڑ کے آویں، اوہناں راہواں نوں میں تکاں، اوہناں راہواں نوں میں تکاں۔ او لے گیا پوائنٹ بالکل اپنی ٹیم دے کھاتے۔ اک واری زوردار تاڑیاں مارو جی۔ 5512L اکاں والے بنگلے دی ٹیم گراؤنڈ دے وچ آ رہی اے۔ سجاد شاہ دی ٹیم گراؤنڈ دے وچ آ چکی اے۔ گراؤنڈ آمد تے خوش آمدید، زندہ باد جناب، بڑی مہربانی، شکریہ جی۔ اور مہربانی کر کے دوسری ٹیم وی گراؤنڈ دے وچ آؤ جی۔ 3912L team ground دے وچ لے کے آؤ جی۔ بھائی فخر بجلی صاحب، اپنی ٹیم گراؤنڈ دے وچ لے آؤ۔ ہاں جی بھا جی، آہ جیہڑی نیو ٹیم آئی آ، مہربانی کر کے سجاد بھائی تھوڑا جیہا پچھے سٹے کریا جے، مہربانی۔ میچ ختم ہو لین دیو، فیر اپنے SOPs مکمل کر لیا جے۔ مہربانی کریا جے، اپنے SOPs مکمل کرن توں پہلاں تھوڑا پچھے کھڑو جو، میچ ہو رہیا اے، میچ مکمل ہو لین دیو۔ ٹورنامنٹ بہت ہی اچھے طریقے دے نال سرانجام۔ ایس ٹائم استاد تنویر سندھو جٹ اور جناب بھائی ارشد سندھو صاحب نیں، بھائی احمد سندھو صاحب نیں اور جناب ماسٹر جاوید جٹ صاحب نیں، چوہدری سعید جٹ صاحب نیں اور جناب چوہدری نوید جٹ صاحب نیں۔ جناب اج دا ایہہ ٹورنامنٹ بہترین PT اشرف صاحب نے، PT Waheed اشرف صاحب نے سرانجام دتا اے۔ جناب بہت شکریہ، بڑی مہربانی جناب، thank you, زندہ باد، بڑی مہربانی جی۔ ایدھر بلے بلے فیر ہو گئی اے، نعمان گجر نوں سٹاپ کر دتا اے۔ اک واری زوردار تاڑی مارو ذرا، بلے بلے ہوئی اے۔ ایس ٹائم نوجوان نیں، 9-14 والے نیں، گبھرو نے سٹاپ تگڑا کیتا اے۔ ایدھر فیر نوجوان کبڈی پاؤن دے واسطے کہ اچا لما قد گبھرو دا تے اڈو اڈو کردی جوانی منڈے دی، اکو جیہیاں جوانیاں تے اکو جیہا بھار اے۔ ویکھاں گے کیہڑا کروگا کمال۔ ایدھر ویکھدے آں میدان دے وچ، آہ ویکھدے آں کہ کیا بات اے، بلے بلے ہوندی ہوئی۔ آہ ویکھ ماری بھاج، لمی بھاج مار کے پوائنٹ اپنی ٹیم دے کھاتے جا جوڑیا اے۔ پوائنٹ 9-14 کسووال دے علاقے دا ہو گیا اے، جتھوں دے جناب محمد حسین عاصی صاحب بگ کبڈی پروموٹر نیں، اور جناب رانا سانول صاحب بگ کبڈی پروموٹر نیں۔ اور جناب کیا بات اے، ایدھر فیر اک واری جپھا، ایدھر فیر اک واری سٹاپ، بلے بلے ہوئی اے۔ کہندا ایویں نہیں گراؤنڈاں وچ ناں بولدا، تے کیتیاں نیں محنتاں تے کھادیاں خوراکاں تاں بولدا، تے سانبھیاں نیں جاناں تاں بولدا۔ کہ چھوٹی عمرے اسیں کھیڈیاں کبڈیاں، تے وانگ پہاڑاں نالے ہو گئیاں ہڈیاں۔ رج کھادا رج پیتا، نالے سانبھیاں نیں جاناں، ایسے کر کے تے سوہنے رب سانوں دتیاں نیں شاناں، ایسے کر کے تے سوہنے رب سانوں دتیاں نیں شاناں۔ اور بالکل ایس ٹائم نمبر کبڈر دا، ایدھر کبڈی پاؤن دے واسطے آ گیا فیر پھول خان بلوچ۔ ایس ٹائم بلوچ کبڈی پا رہیا اے۔ بالکل ایس ٹائم استاداں اپنیاں دا ناں اچا کردا ہویا نوجوان گبھرو، لیکن اگے وی استاد دا تگڑا چیلا لگیا اے۔ ایدھر ویکھدے آں میدان دے وچ بلے بلے ہوندی ہوئی، ایہہ ویکھدے آں گل کی بنے گی۔ پھول خان لے کے جاندا پوائنٹ کہ نہیں؟ نہیں، اوہ کہندا نہیں۔ کیا بات اے، اک واری بائی جی تاڑی مار دیو زوردار۔ بلے بلے کراتی اے منڈیاں نے۔ ایس ٹائم سوہنی کھیڈ پیش کردے ہوئے چھوٹے منڈے، ہلے بالکل گراؤنڈاں دے وچ نیو انٹری اے۔ اللہ پاک خیر کرے، 1، 2، 3 سال دے وچ ایہہ انٹرنیشنل لیولاں تے جان گے، ایہہ انشاءاللہ کینیڈا کھیڈن گے، ایہہ انشاءاللہ نیوزی لینڈ کھیڈن گے۔ اور آ گیا کپ فیر امریکہ والا، جیہدے ویزے لگنے شروع ہو گئے نیں، اپلائی کر دیو۔ ہاں جی، بلال گل نال جیہدا تعلق ہیگا، اوہ بلال گل نال رابطہ کر لو۔ ہاں جی، امریکہ دے ویزے لگنے شروع ہو گئے نیں۔ کیا بات اے۔ ایدھر فیر کبڈی پاؤن دے واسطے آ گیا نعمان گجر، کہ ایدھر چٹے رنگ دا منڈا کبڈی پائے گا۔ تے ہور تاں کچھ نہیں ربا، مینوں شیشہ ہی بنا لیندا توں یار دا۔ عثمان سپرا صاحب، کہ ہور تاں کچھ نہیں ربا، مینوں شیشہ ہی بنا لیندا توں یار دا۔ نہ کسے کم دا تے نہ کسے کار دا، کندھ اتے لگا رہندا جتھے اوہ کھلاردا۔ ہور تاں کچھ نہیں، میرے ول ویکھ کے بائی جی زلفاں تاں سواردا۔ ہور تاں کچھ نہیں بائی جی، میرے ول ویکھ کے زلفاں تاں سواردا۔ زندہ باد۔ ایدھر کبڈی پاؤن دے واسطے فیر آ گیا نوجوان 9-14L کسووال دا۔ ایس ٹائم گبھرو نوجوان ہے، 76-9L پنڈ دے نال تعلق ہے۔ اوپن قیادت کردا ہویا نوجوان ایس ٹائم کسووال دی ٹیم ولوں۔ ایدھر ویکھدے آں بلے بلے ہوندی ہوئی، بٹاں دے پنڈ دا منڈا، اگے بلوچاں دے پنڈ دا منڈا، سردار محسن بلوچ دے پنڈوں منڈا۔ ایس ٹائم بالکل تگڑا سٹاپ کرن دی کوشش کیتی اے۔ زوردار تاڑیاں مارو جی۔ صوبیدار فضل الٰہی صاحب، میلہ تگڑا ہو گیا اے، اللہ پاک خیر کرے۔ اور دوسرے پول دا پہلا میچ انشاءاللہ تھوڑی دیر توں بعد سٹارٹ ہو جائے گا جی۔ دوسرے پول دا پہلا میچ انشاءاللہ تھوڑی دیر توں بعد سٹارٹ ہو جائے گا جناب۔ بہت شکریہ، بڑی مہربانی جناب۔ ساڈے 174-9L توں جنے دوست اپنے نیں، سب دا شکریہ، بڑی مہربانی، زندہ باد۔ اور جناب چوہدری سعید جٹ صاحب اور جناب چوہدری ماسٹر جاوید جٹ صاحب، پی ٹی محمد وحید اشرف صاحب، ارشد سندھو صاحب، احمد سندھو صاحب، تنویر سندھو صاحب، نہایت ہی شکریہ، بڑی مہربانی۔ ایہناں نے تگڑا کبڈی کپ کروا کے اپنے علاقے دی اک واری فیر کبڈی دے وچ گلاں کیتیاں نیں، اپنے علاقے نال فیر رل مل بہہ کے گلاں کرن دا موقع دتا ہے۔ جناب بہت شکریہ، بڑی مہربانی جناب۔ اور اپنا پنجاب کبڈی کلب والے، بہت شکریہ، بڑی مہربانی جی۔ جی، مہربانی جناب۔ شکیل بھائی، بھائی دوسرا راؤنڈ شروع ہو گیا وا، میچ 39-12 دا، 55-12 دا۔ تے میچ توں پہلے اک ویڈیو بنائے گا ساڈا شکیل۔ کل جیہڑا اوپن کبڈی میچ the final match ہو رہیا 50-12 چ بھائی، صرف 1 منٹ دی ویڈیو، اس توں بعد انشاءاللہ فیر کمنٹری اصل بھائی توں ہی کرنی اے ماشاءاللہ۔ ایہہ جی، کل انشاءاللہ 50-12 بابا نوید شاہ کبڈی کپ فائنل میچ ہو رہیا وا۔ قہار جٹ کبڈی کلب 28-11 اور عباس پاکستان آرمی 3-14۔ بھائی اوپن کبڈی میچ the final match کل 5 وجے 50-12 چ۔ چوہدری اسماعیل سندھو جٹ صاحب ساڈے سرپرست اعلیٰ، حاجی اسلم سندھو جٹ صاحب، فرخ ڈھلوں صاحب، حاجی سجاد سندھو جٹ صاحب، حماد ڈھلوں صاحب، گرتیج سنگھ ڈھلوں صاحب کینیڈا والے کل ساڈے چیف گیسٹ ہون گے اور چوہدری امجد سندھو جٹ صاحب کینیڈا والے، چوہدری جلیل گل صاحب چیئرمین 56-12 والے اور چوہدری جمیل بابر گل صاحب ہالینڈ والے کل انشاءاللہ ساڈے فائنل میچ دے چیف گیسٹ ہون گے۔ اور کل ہر بندہ بھائی 5 وجے 50-12 وچ پہنچے، مہربانی۔ بھائی، میرے خیال دے وچ اپنے کول اینیاں کو ٹیماں وا، جے اگر آپاں اس طرح کردے رہے تے آپاں نوں روزانہ وی تاں وی میچ۔ بھائی، جیہڑی ٹیم نہ آئی، ہن ہاف ٹائم دے وچ اسیں سکریچ کر کے نا اگلیاں ٹیماں سد لینیاں وا۔ ہاں جی، بالکل۔ بھائی شکیل، اعلان کر ذرا۔ سو دوسرا میچ کہندے 88-12 ایل بمقابلہ بھائی، اس توں بعد میچ ہو گیا 143-9، اللہ مالن شاہ، رانے منیر دی ٹیم اور لالا سلیم 88 چک والا۔ بھائی، اوہدا میچ ہوئے گا، اوہ وی دونے ٹیماں تیار ہون۔ بھائی، جس طرح راتی ٹیماں تیار ہو کے نا، چار چار ٹیماں گراؤنڈ جان کے بہندی، اج وی ایہی بھائی کوشش کرو۔ اس توں بعد 40-14 دا کہنا جی۔ آ جاؤ یار، ہن ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ آخری کال اے، اس توں بعد اعلان نہیں ہونا ویرے۔ آہ چوہدری ارشد سندھو کتھے آ؟ سندھو، چوہدری ارشد سندھو زندہ باد۔ اس ٹائم کہندے جی ساڈا پرین سندھو، مالک اس ویر نوں سلامت رکھے، چڑھدی کلا چ رکھے۔ اور نال کہندے استاد تنویر سندھو، ماسٹر جاوید صاحب، اور نال کہندے پی ٹی وحید اشرف صاحب، جناب دی محبت دا بہت شکریہ، جناب دے پیار دا بہت شکریہ۔ اور 44-14 ایل بم، 40-14 ایل اور 10-12 ایل۔ سو دوسرا میچ استاد تنویر، اک ورقے وچ لکھ کے دے دے ترتیب نال یار۔ اس طرح نال وادھا گھاٹا ہو جاندا فیر۔ اور 46-12 ایل اور 14-7 آر۔ زندہ باد۔ سو دوویں ٹیماں اور 88-12 ایل بمقابلہ 43-9 ایل۔ اس توں بعد دوویں ٹیماں ہاف سمیں دے وچ گراؤنڈ چ آ جاؤ۔ اور اس توں بعد تیسرا میچ 44، چوتھا میچ جیہڑا جی 40-14 ایل بمقابلہ 10-12 ایل۔ سو چوتھے میچ واسطے ٹیماں فیر گراؤنڈ چ آ جاؤ ہن۔ بھائی، ایہہ جیہڑے چوہاں میچاں دی اسیں اناؤنسمنٹ کیتی اے نا، تہاڈے کول میچ لکھے آ، سانوں دے دیو یار، بعد چ ٹیماں غلط اناؤنس ہو جاندیاں وا، کیونکہ یکدم جدوں اینیاں ٹیماں دا اعلان کریے نا، ٹیماں دا وادھا گھاٹا ہو جاندا۔ تہاڈے کول لکھیاں وا، ایہہ یا سانوں لکھا دیو ورقے تے، بلیا لکھا۔ کی ہویا؟ 14 7 آر۔ پہلا دی ہو گیا میرا خیال۔ ثاقب شہید کبڈی۔ پہلا ہو گیا نا؟ ہاں۔ 143 موبائل، ایہہ دوسرا میچ آ۔ مالن شاہ والی ٹیم سٹیج the back side جا کے تیار ہووو جی۔ اوہناں دا میچ ہیگا وا 8812 لالا سلیم کبڈی کلب 8812۔ سپورٹس اور نال کہندے لالا عمر سندھو۔ آ سپیشل لالا تیرے واسطے کہ اک توں، دوجا تیریاں اکھاں۔ لالا اک توں تے دوجا تیریاں اکھاں، دوواں اتے میریاں اکھاں۔ اونج تے ہور بتھیریاں اکھاں، پر سب توں سوہنیاں سندھوا تیریاں اکھاں۔ مالک اس ویر نوں سلامت رکھے۔ لالا عمر سندھو، ایس ٹائم کہندے اک برانڈ نام ویر دا، مالک اس ویر نوں چڑھدی کلا چ رکھے۔ زندہ باد لالا عمر سندھو صاحب جی، بہت بڑا شکریہ تہاڈے پیار تے تہاڈی محبت دا۔ عثمان بلا کتھے آ؟ بلے گراؤنڈ تے اگر رابطہ کر استاد تنویر نال۔ عثمان بلا جتھے وی آ، برائے مہربانی گراؤنڈ تے رابطہ کرے۔ اچھا، اوہ مڑ کے 44 والے میرے بوہے تے بیٹھے آ۔ چودھری وقاص جٹ۔ ایہدا وی نام آ ساہیوال۔ ایہہ وقاص جی کہنا۔ اچھا۔ اک منٹ، شکر، چل وئی۔ ہن کرے گا فیصلہ کون جائے گا جت کے، جنہوں دوے مولا۔ ایس ٹائم استاد تنویر سندھو دا میلہ، سجیا پھبیا ٹھاٹھاں ماردا آیا بٹا کبڈی کپ۔ استاد جی وسل مار دیو، کبڈی شروع کریے، کبڈی سٹارٹ کریے۔ استاد تنویر سندھو کہ اکھاں نوں جگراتے سہن دی عادت پے گئی، اکھاں نوں جگراتے سہن دی عادت پے گئی، نیندراں کتھوں جاگدے رہن دی عادت پے گئی، تے تیرا رسنا بے مقصد ہو جانا اے۔ سندھوا جس دن سانوں کلیاں رہن دی عادت پے گئی، تیرے تیرا رسنا بے مقصد ہو جانا اے، جس دن سانوں کلیاں رہن دی عادت پے گئی۔ ماسٹر جاوید صاحب، بہت شکریہ، ایہناں دی محبت نوں سلام پیش کردے آں، سو ایہناں دے پیار نوں سلام پیش کردے آں۔ اج جناب استاد ماسٹر سعید صاحب، استاد ماسٹر سعید صاحب، جناب دی محبت دا بہت شکریہ، جناب دے پیار دا بہت شکریہ۔ سو پہلی ریڈ دا ماریا ٹچ اور پوائنٹ کہندے کبڈر دے کھاتے، اک نمبر دا فیر ہو گیا جی وادھا، نمبر ہو گیا کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے جٹاں دا شیر پت میدان دے وچ، سکھاں دی کڑیتڑیاں ڈولے تے محمد نوید جٹ پائے گا کبڈی کھیڈ میدان دے اندر۔ چل پئی جسا چھنڈ جوانا، لگے نہ جے کنڈ جوانا، تے پلٹا سوہنے انج دا ماریں، پئے میدانے ڈنڈ جوانا۔ پوائنٹ ہو گیا جی نوید جٹ دا۔ نوید جٹ دھوڑا پڑھدا، اک پوائنٹ the فیر کر گیا منڈا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ ایہہ کبڈی پائے گا ایہہ نوجوان 3912 دا۔ اگے چار جاپھی، اوہ سجاد شاہ کردا ہویا ٹرائیاں منڈے نوں پھڑن دی، لیکن پوائنٹ ایس ویلے 3912۔ فخر بجلی، جتھے استاد خالد تپلا پاکستان واپڈا ورگے انٹرنیشنل کبڈر رہے آ، لیکن ایس ویلے اس دنیا چ نہیں، لیکن استاد خالد دا ناں ہمیشہ اچے سچے الفاظاں دے وچ کبڈی دے گراؤنڈاں چ۔ استاد خالد تپلا پاکستان واپڈا والا۔ عمر سہو، عمر سہو، ساڈا بھائی خضر جٹ، عمر سہو تے خضر جٹ، او لگدیاں ہوئیاں، اوئے ہو صدقے، عمر سہو، او کر گیا چڑھائی، بغلاں بھر کے پورا جکڑ بند کردا ہویا ارشد سمو دا اشارہ، پوائنٹ ایس ویلے 3912 ندیم دے کھاتے جڑدا ہویا۔ چل وی کبڈی پائے گا فیر نوجوان، نوجوان کبڈی پائے گا۔ گوٹھوگا ماریا ٹلی دے وانگ کھڑکن، گھڑے جیہڑے استاداں دے گھڑے ہوئے نیں، اسیں کسے جماعتوں نہیں فیل ہوندے۔ جوڑاں نال جنہاں نے قاعدے پڑھے ہوئے نیں۔ کبڈی پاؤندا ہے نوجوان ایس ویلے، بولدا ہے دھاوا دوواں جاپھیاں دے۔ سجاد شاہ نے ٹرائی کیتی، لیکن پوائنٹ فیر اک دفعہ 3912 والی ٹیم دے کھاتے جڑ گیا۔ چل وی منڈا محمد علی جٹ 2811 والے پنڈ دا منڈے دا، لیکن پکی نمائندگی 5512 والے نواز شہید کبڈی کلب 5512 ایل۔ نواز شہید کبڈی کلب 5512 ایل۔ ایہہ نوجوان ہیگا محمد علی جٹ، 2811 دا منڈے دا، بیسیکل پنڈ آ اور پکی نمائندگی کردا وا نواز شہید 5512 والی طرفوں۔ بھائی اگر تیل پام آئل ثابت ہوندی آ تے جو وی آفیشلاں دا فیصلہ ہوئے گا بھائی، اوہ مننا پئے گا۔ زندہ باد۔ جی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ نکر نوں ٹنگدا۔ کبڈی، کبڈی، کبڈی۔ لگدا کہ اسیں منن والے بلھے دے، سانوں توڑ نبھاؤنی آؤندی اے۔ اسیں وارث شاہ دے دیوانے، جنہوں اج تائیں دنیا گاؤندی اے۔ اسیں وارث شاہ دے دیوانے، جنہوں اج تائیں دنیا گاؤندی اے۔ آ گیا منڈا اک واری فیر میدان دے وچ۔ چل پئی دانش بلا، بگا نشول پنڈا، چڑھدی جوانی اسیں کھیڈیاں کبڈیاں، وانگ پہاڑاں تائیں ہو گئیاں نیں ہڈیاں، رج کھادا نالے اسیں سانبھیاں نیں جاناں، تاہیوں رب سوہنے اج دتیاں نیں شاناں۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ آؤ پوائنٹ ہو گیا جی جاف لین دے کھاتے۔ ہاں جی، ریڈر the point ہے جی۔ آؤ پوائنٹ کہندے کبڈر دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the کہندے فیر ہو گیا وادھا۔ ویرے ریفری صاحب دا فیصلہ ٹل، جیہدے ول اشارہ نمبر اوہدے ول۔ میرا منڈا نہیں لبھن ڈیا، میرا منڈا نہیں لبھن ڈیا۔ اور کہندے کوئی ٹیکنیکل مسئلہ بندا پیا، ایہہ ٹیکنیکل، کوئی فالتو بندہ گراؤنڈ چ نہ جاوے۔ آ جناب چودھری احمد سندھو صاحب ایس ٹائم کہندے گراؤنڈ دی رونق، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ، کھلیاں باہاں کھیڈے بندے سواگت۔ کہ اوہدی میری گل ہو جاوے سندھو صاحب، اوہدی میری گل ہو جاوے، کچھ طبیعت ول ہو جاوے، تے اوہنے ساڈا ہو ہی جانا، اج ہو جاوے، کل ہو جاوے۔ اکھ دا اشارہ سمجھے سندھوا، دل دا مسئلہ حل ہو جاوے۔ ایس ٹائم چودھری احمد سندھو صاحب گراؤنڈ دی رونق، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور دیگر جنے وی ایہہ ساڈے پنجابی ویرے گراؤنڈ تے اپڑے نیں، سب دی محبت دا بہت شکریہ، سب دے پیار دا بہت شکریہ۔ پنجابی آں، پنجابی کھیڈاں نال محبت آ، پنجابی گراؤنڈاں نال پیار آ، پنجابی کلچر نال پیار آ، ایہہ پنجابی کھیڈاں نال پیار آ۔ زندہ باد۔ اج اک واری فیر چک نمبر 44، 12 ایل دی دھرتی، بھاگاں والی، لجاں والی، کرماں والی، شرماں والی دھرتی، کہ رب کرے اس دھرتی اتے بھورا جنا دکھ نہ ہووے، کسے دا پیلا مکھ نہ ہووے، اک وی سکا رکھ نہ ہووے، کوئی وی سنجی ککھ نہ ہووے تے اندر جانی بھکھ نہ ہووے۔ رب کرے اس دھرتی اتے ہر اک شام سہانی ہووے، شہد توں مٹھا پانی ہووے، ہر کوئی راجا رانی ہووے۔ رب کرے اس دھرتی اتے کلیاں پھل ہلارے ہوون، جگمگ کردے تارے ہوون، بندے ڈھیر پیارے ہوون۔ رب کرے اس دھرتی اتے ہر اک شام سہانی ہووے، شہد توں مٹھا پانی ہووے۔ تے ریفری صاحب کی کہندے پئے نیں، نمبر کدھر جائے گا؟ استاد تنویر سنگھ جی، مارو وسل۔ بھئی، آفیشل دا جیہڑا فیصلہ نا، اوہ حتمی اے۔ جو وی فیصلہ ہو گیا جی، اٹل فیصلہ ہو گیا۔ ہاں بھئی احسن، بھائی کدھر اے نمبر؟ ٹھیک ہو گیا، نمبر کنے؟ 51۔ یار بزرگ آدمی اپنا استاد غلام نبی 4014۔ کبڈی فیر دانش بلے دی۔ ایہہ دوبارہ کبڈی پے گئی جی۔ کبڈی دوبارہ پے گئی دانش بلے دی۔ اور بھائی احمد سندھو ولوں 5-5 روپیہ ساڈے دوواں کمنٹیٹر دے حوصلہ افزائی محبتاں دا شکریہ۔ مدینہ کمیشن شاپ، سبزی منڈی چیچہ وطنی، بھائی احمد سندھو صاحب، مدینہ کمیشن شاپ چیچہ وطنی، اوہناں دے ولوں 5-5 روپیہ ساڈے دوواں کمنٹیٹر دے حوصلہ افزائی، مہربانی، شکریہ۔ چل وی کبڈی فیر۔ ہاں، عمر، عمر سہو، عمر سہو۔ اور دھکا دے کے کر دتا باہر اور پوائنٹ ایس ویلے عمر سہو دے کھاتے۔ پوائنٹ ہو گیا 3912 والی ٹیم دا۔ چل وی کبڈی فیر پائے گا 39 چک دا نوجوان۔ اگے چار جاپھی، نواز شہید کبڈی کلب 5512 ایل۔ جی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ بالکل تیار۔ ماریا ٹچ اور پوائنٹ کہندے ریڈر دے کھاتے۔ اک نمبر دا فیر ہو گیا جی وادھا، نمبر کہندے کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پائے گا منڈا اک واری فیر چوہدری اشرف سندھو۔ اج کہندے ساڈا آفیشل ٹیکنیکل بن گیا ریفری۔ میلہ کہندے 4412 ایل والا۔ استاد تنویر سندھو دے پنڈ کبڈی دی ہوندی پئی بلے بلے، کبڈی دی کہندے ہوندی پئی دھن دھن۔ آ ماریا ای ٹچ۔ ریفری صاحب کی کہندے پئے نیں؟ نمبر کہندے جافران دے کھاتے۔ تاڑیاں مارو یار اک واری۔ زندہ باد۔ پوائنٹ کہندے ہو گیا جی۔ عمر سہو تاں بلے بلے کرائی جاندا بھائی، اج تاں پورا خونخوار بنیا وا، کسے وی ریڈر نوں موقع نہیں دے رہیا نٹھن دا۔ عمر سہو جپھے تے جپھا لا کے اپنے بالکل کہندے آ جیہڑی اوہدی گراؤنڈاں چ کارکردگی ہوندی آ، اوہدا ہی مظاہرہ کر رہیا جی۔ جی استاد محترم، استاد تحسین عباس صاحب، پاکستان آرمی، پاکستان کرنل، پنڈ 2311 جی۔ استاد تحسین عباس صاحب، پاکستان آرمی، استاداں دے استاد، اور بھائی پاکستان کرنل ہونا کوئی چھوٹی گل نہیں ہوندی۔ استاد تحسین عباس صاحب، ماشاءاللہ، محبت دا شکریہ، مہربانی۔ ارے آ پہلے ایہہ نا جیہڑے استاد تحسین عباس دے بندے آ، دیکھے ناں لکھ کے، جیہڑا کم کرنے والا کر توں چھڈ۔ بھا جی، آہ نا ناں لکھیو اپنے سارے، آہ استاد جی دا ناں لکھ کے کھڑے آ۔ جی، ایدھر کبڈی پے گئی جی۔ استاد تحسین عباس پاکستان کرنل سپاہی طور تے بہاولپور توں تشریف لے کے آئے آ اس ٹورنامنٹ لئی، اور لیکن بیسیکلی پنڈ 2311، لیکن حال مزاج بہاولپور آ۔ استاد تحسین، ایدھر جپھا لا کے منڈے نے اک ہور نمبر دی بڑھت حاصل کیتی آ اور کبڈی پائے گا فیر اک دفعہ محمد علی جٹ 28 چک والا جی، 28 چک والا محمد علی کبڈی پائے گا اور اگے چار جاپھی 3912 دے، چار جاپھی جی۔ جی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ بالکل چار بار تیار۔ ایہہ جاپھی خطرناک اک واری فیر کرتا حملہ، کیتا اٹیک، کہندا جانا کدھر نوں آ؟ صدقے بھاج ویکھ، بھج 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 تیرے مگر بندوقاں والے۔ ایہہ جاپھی کر گیا کمالاں، کر گیا پکڑ مضبوط، صدقے اوتھے پھڑنے نیں شیر دا نک، ریڈر دا لک، کھڑپا سپ کبوتر چینے۔ او کبوتر دا نک، ریڈر دا لک، کھڑپا سپ کبوتر چینے، اوکھے پھڑنے نیں۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا کئی فیر میدان دے وچ بالکل تیار بر تیار، کدی سجے کدی کھبے۔ جاپھی چمن گیا زین مہر، مہراں دا پت اک واری فیر گٹ پھڑ گیا، کہندا گٹ گھٹ کے پھڑ لا جین جوگیا۔ میں وی تیرا، بانہہ وی تیری، کالی بوری وچھی آلی، سجر سوئی گاں وی تیری، سجر سوئی گاں وی تیری۔ کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ بالکل تیار بر تیار، کرائے گا فیر اک واری بلے بلے۔ تاں دیکھ صدقے، صدقے، میلہ کتے سدھواں دا میلہ، کہندے 44-12 لا تے نمبر کبڈر دے کھاتے۔ جی، کبڈی ادھر پائے گا فیر اک دفعہ دانش بلا 39 جھگڑا۔ تے سانوں مان اے اپنے ڈولیاں تے، اسیں جٹ دے یار ہواواں نوں، ساڈے اتے مہر ہمالا دی، اسیں ٹیکدے متھے ماواں نوں۔ ساڈے ویر ہی ساڈیاں باہواں نیں، اسیں یاراں نال نبھاؤندے نیں۔ ایہہ دھرتی پارس سورمے، اسیں کھیڈدی کوڈی چاواں نوں۔ بڑے چاواں نال سجایا ہویا کبڈی میلہ۔ ادھر ریڈ پئی دانش بلے دی، اگے جاپھی 55 چک والا، استاد غلام نبی وسل کو پوائنٹ ایس ویلے نواز شہید کبڈی کلب 39-12 والی ٹیم، اپنے 55-12 والی ٹیم دے کھاتے جڑیا جی۔ جی، کبڈی فیر اک دفعہ پائے گا اور میں اک دفعہ جی ساڈے استاد تحسین عباس صاحب، پاکستان آرمی، ساڈے پاکستان کلر، اوہناں دا جنے وی ساڈے ویر آئے آ، چوہدری ماجد بشیر، اے سی صاحب دفتر چیچہ وطنی، اے سی صاحب دفتر چیچہ وطنی، چوہدری وسیم صاحب 39-12 توں اور شانی صاحب 16-11 توں۔ بھائی شانی صاحب 16-11 توں، چوہدری وسیم صاحب 39-12 اور چوہدری ماجد بشیر صاحب اے سی دفتر چیچہ وطنی اور چوہدری تحسین پہلوان صاحب پاک بہاولپور پاکستان آرمی والے۔ عمر صاحب ادھر آ، عمر صاحب ادھر آ۔ ادھر بھائی محمد حسین آ، تینوں لاگوں دیکھنا چاہندا بھائی، اج دھڑ دھڑ کروائیے نا بلے۔ ساڈا بھائی محمد حسین انصاری صاحب 39-14 والے، 9-14 سوری۔ جی، کبڈی ادھر پے گئی، کبڈی فیر پے گئی، کیہڑے نوجوان دی پے گئی، ادھر دیکھنا پئے گا۔ اوہ ڈبل ٹچ دی منگ کر رہے آ۔ آ تھاپیاں، آ صدقے، صدقے، صدقے جین جوگیا، صدقے، آ جا، آ جا، آ جا، آ جا، بہتا غصہ چنگا نہیں ہوندا۔ ایہہ صدقے کیڑے پین گے، مریں گی سپ لڑ کے، سجناں نوں دھوکا دین آلیے، کیڑے پین گے، مریں گی سپ لڑ کے۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ، کیتا چار جاپھیاں تے حملہ۔ کیہڑا منڈا اک واری فیر کرائے گا بلے بلے؟ آؤ صدقے، فیر توں، فیر توں۔ ریفری صاحب کی کہندے پئے نیں؟ ایہہ جھوٹا ہی کھا گئے او، کلیاں ویکھ کے دو دو پے گئے او۔ نمبر کہندے ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا فیر ایس ٹائم کبڈر دے کھاتے۔ اک ٹیکنیکل مسئلہ بندا پیا، ریفری صاحب کی کہندے پئے نیں بار بار۔ او پنڈ آلیو، تاڑیاں کیہڑی کبڈی واسطے آؤندی او یار۔ جی، ہاف سماں ہو گیا جی، ہاف سماں ہو گیا۔ جی، کبڈی۔ بھائی احسن بھائی، نمبر کی آ؟ آ جا، آ جا، تیرے ماسٹر صاحب ایتھے آ، ٹینشن نہیں لینی۔ بھائی صدیق الماس وی، شدھان وی بھائی ایتھے، سارے ایتھے بیٹھے، نال لے کے جان گے۔ تے بھائی 39-12 دے پوائنٹ ہو گیا ایس ویلے 12 تے 8 پوائنٹ ہو گئے 55-12 دے، 4 پوائنٹ دی بڑھت ایس ویلے 39-12 نوں۔ جی بھائی وسیم صاحب، تہاڈے پنڈ دی جیہڑی لیڈ آ 4 نمبر دی آ، اور جتھے استاد تحسین پہلوان ورگے استاد آ جان، فیر آپی کھڈاریاں دے حوصلے ودھ جاندے، کیونکہ استاداں دی ہلاشیری، استاداں دا کر جے ہتھ ہووے تے فیر میں کہندا کہ ہار وی ہووے ٹیم تاں فیر ہار جت وی بدل سکدی آ۔ استاداں دے اینے کمال ہتھ ہوندے آ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، کل دا ٹورنامنٹ شروع آ، بہت تعاون ہے ٹیماں دا، لیکن ریفری نال کوئی بندہ بدتمیزی نہ کرے۔ Referee power of the decision ہوندا ہے، لیکن میری تہاڈے اگے درخواست ہے، پلیئر کوئی بندہ ریفری نال کوئی ایسی بات چیت نہ کرے۔ بہت شکریہ، سارے مہمان آ اور سارے مہماناں نوں خوش آمدید کہندے آں۔ 44 والے، تہانوں مبارک ہووے، پچھلے سال وی بڑا اچھا ٹورنامنٹ تسیں کرایا اور ایتکی وی ماشاءاللہ اک ریکارڈ قائم کرتا کہ جنیاں ٹیماں 44 چ آئیاں، ہالے تک کسے پنڈ چ نہیں گئیاں۔ بڑی خوشی دی بات ہے۔ اک دفعہ 44 واسطے تاڑی مار دیو کھل کے ذرا۔ تنویر سندھو اور اوہناں دی ٹیم نوں، تمام نوں مبارکباد پیش کردے آں جنہاں نے اینا اچھا ٹورنامنٹ کرایا۔ 44 والے، تہانوں بہت بہت مبارک ہووے، بہت شکریہ۔ جی، نذیر جٹ، عمر سہو، نذیر جٹ، 59/12 منڈے دا پنڈ آ، اوپن نمائندگی کر گیا۔ ایس ویلے 55/12 دی عمر سہو ایس ویلے کہندے خونخوار جاپھی آ، دھکڑ جاپھی آ، ہر بندے دی راہ ڈکدا ہویا اور پوائنٹ ہو گیا ایس ویلے نذیر جٹ دے کھاتے۔ چل وی کبڈی فیر پائے گا نوجوان، ایدھر دانش بلا، 39 چک والا دانش بلا کبڈی پاؤندا ہویا، چوہاں جاپھیاں تے بولدا ہویا دھاوا۔ دیکھو جی، تے مرداں دے میدان سجا کے فیر تلیاں کسنا اوکھا، دکھ وفا دے بدلے سہ کے فیر دل چ ہسنا اوکھا، لجپالاں نوں گل کر کے فیر گل توں نسنا اوکھا، بے موسم مت اقبال موسم دا، بے رخ تے رسنا اوکھا۔ ایدھر ٹیم آ گئی 143 نال، اڈا مالن شاہ، رانا عثمان بلا، رانا محمد عثمان اور رانا احسان، رانا شبان، رانا عرفان فانی، زندہ باد جی۔ راجپوتاں دا تگڑا کبڈی سیٹ آ گیا۔ 143 نال اڈا مالن شاہ، رانا محمد میر دوآبیہ، ساڈا بھائی وقاص زیدی، اوہناں the club آ گیا۔ پورا کلب راجپوت پریوار دا وا، پورا کلب ایس ویلے رانا برادری دا وا۔ 143، ایدھر کبڈی پے گئی جی۔ بلی ڈوگر۔ آیا، آیا، کتھے آ؟ کتھے آ؟ جی، ایدھر بھائی طاہر ظفر سہو صاحب، سی سی ڈی پنجاب پولیس، پنڈ 87/12 منگلا اکانوالا، بھائی طاہر ظفر سہو صاحب، چوہدری ظفر سہو صاحب، سابقہ انسپکٹر، اوہناں دا پتر اور شاہد سندھو، 44/12۔ بھائی طاہر ظفر سہو صاحب، سٹیج تے آ جاؤ۔ بھائی مدثر بھائی صاحب، بھائی چس آ رہی کبڈی دی، بہت مہربانی بھائی، تیری محبت دا شکریہ۔ بھائی طاہر ظفر سہو صاحب آ جاؤ، سی سی ڈی پنجاب پولیس، پنڈ 87/12، چوہدری ظفر سہو صاحب دا پتر، طاہر ظفر سہو ساڈا مہمان، ساڈا بھائی اور ہمیشہ ہی کبڈی دا بڑا پیار کردا۔ ایدھر، ایدھر، ایدھر پوائنٹ دانش بلے دا، پوائنٹ 39/12 دا۔ جی بھائی وسیم صاحب، پنڈ دا منڈا وا نا، پچھے بندے آ گئے، للکارے مارنے شروع ہو گئے آ۔ جی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ کہ چڑھ چڑھ ایڈا منڈا، مار مار ہلے۔ پیڑ وچ گبھرو دی ہوئی بلے بلے۔ پت ہے ماں دا تے پنجاب دا اے لاڑا۔ او پیڑ وچ کیہڑا ہے جو بھار ایہدا جھلے۔ ہاں جی ریفری صاحب، نمبر کہندے جافیاں دے کھاتے، ودھیا پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ جناب تحسین پہلوان صاحب، جناب دی محبت دا بہت شکریہ، جناب دے پیار دا بہت شکریہ۔ جناب چوہدری ماجد صاحب، اے سی دفتر، جناب چیچہ وطنی اور چوہدری محمد وسیم صاحب 39/12، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ اور میرا ویرا چانی 16/11 ایل، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ ایدھر نمبر کہندے فیر جافیاں دے کھاتے، نمبر ریڈر دا۔ ہاں جی، نمبر کہندے کبڈر دے کھاتے۔ ریفری صاحب کہندے پئے نیں نمبر ریڈر دا، نمبر کہندے کبڈر دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے فیر جٹ پت آ گیا، محمد نوید جٹ، جٹ، چل پئی جٹا، جٹ نے فیر مارے ٹچ، نوید جٹ، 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 جیٹھ ہاڑ دا وٹ کی ہوندا، توں کی جانے جٹ کی ہوندا، جٹ فیر دھوڑاں پٹ ہوندا۔ پوائنٹ کہندے جی نوید جٹ دے کھاتے فیر ہو گیا وادھا اک نمبر دا۔ جی ایدھر کبڈی 39/12 والی طرفوں فیر ریڈر کبڈی پائے گا۔ اک دفعہ کبڈی دے اتے بولدا ہویا دھاوا 39/12 والی ٹیم دا اور پچھے ماشاءاللہ استاد تحسین پہلوان ورگے استاد دے آہ گڈ پھڑ کے منڈے نے قینچی ماری آ ڈکن دی راہ، لیکن پوائنٹ ایس ویلے 39/12 والی ٹیم دے کھاتے۔ اک ہور پوائنٹ the کر گیا منڈا وادھا۔ اور ساڈے لائیو کوریج لالا شکیل جٹ صاحب 88/12، اپنا پنجاب کبڈی کلب اور مہر محمد عثمان 179 گافے آف ضلع ٹوبہ ٹیک سنگھ، اپنا جی سپورٹس نواں لاہور والے۔ ایدھر عمر سہو، عمر سہو، راہ ڈکی سی، لیکن پوائنٹ ایس ویلے پورے ریڈر نے اپنی ہک دے اتے جوڑیا اور انک دا کر گیا وادھا۔ فیر کبڈی پائے گا دانش بلا، دانش بلا کبڈی پاؤن واسطے فیر اک دفعہ ودھدا ہویا اگے بال۔ دیکھو کیہڑا جاپھی ایہنوں ڈک پاؤن دی کوشش کرے گا۔ ایس ویلے پوری استاد ارشد سندھو صاحب پوری آخری بال نال رات دے ٹائم چیک کر کے دسن گے۔ ایہہ پوائنٹ ہو گیا جاپھی دے کھاتے۔ او صدقے، صدقے، کوئی گل نہیں، کوئی گل نہیں، کوئی گل نہیں، وادھے گھاٹے نال ہی آ۔ تے اسیں ددھ چنگیا غیرت دا، کدی نہیں غداری کیتی۔ بھاویں دکھ ہووے، بھاویں سکھ ہووے، ہر تھاں گیتداری کیتی۔ کدی گھاٹے وادھے سوچے نہیں، گل جو اک واری کیتی۔ رہے پگ سلامت جی، اسیں نہیں دھاؤن پیاری کیتی۔ رہے پگ سلامت۔ رہے پگ سلامت پارس جی۔ نہیں دھاؤن پیاری۔ نہیں دھاؤن پیاری کیتی۔ کہ کس طرح شوک ماری جاندی، کس طرح اوہ شوک ماری جاندی، پٹھی چھال نہیں ماری جاندی۔ تے سندھوا سوہنے اک لائن چ کھوندے نیں، طعنیاں دی مت ماری جاندی۔ تے اصلاں نال جے لائی ہووے، نسلاں تیکر یاری جاندی۔ اصلاں نال جے لائی ہووے، تحسین پہلوان جی، اصلاں نال جے لائی ہووے، نسلاں تیکر یاری جاندی۔ ہاں۔ 88-12 والے تے میچ سی 108-43 نال۔ رانا زبیر میرا ویر آپ سعودیہ اور بھائی وقاص صدیقی صاحب، کہ ہر ویلے بس رب رب کریدا، ہر ویلے بس رب رب کریدا، مندا کریدا نہ کدے مندا چریدا، تے آپاں کدے کھادا نہیں وساہ ویری دا، تے سجناں دا صبح شام پانی بھریدا۔ آپاں کدے کھادا نہیں، وقاص صدیقی صاحب، آپاں کدے کھادا نہیں وساہ ویری دا، سجناں دا صبح شام پانی بھریدا۔ ایہہ سعودی والے ویر نال نال نیں، ایہناں دی محبت دا بہت شکریہ، سو ایہناں دے پیار دا بہت بہت شکریہ۔ سو ٹیماں برائے مہربانی جنے میرے پاسے گراؤنڈ چ آ جاؤ ہن۔ ٹیماں اگر اک وار ٹیم آ گئی اے، 143-9 دی ٹیم گراؤنڈ چ آ گئی، 88-12 لالا سلیم جٹ کبڈی کلب۔ بھائی مورو مقابلے واسطے آوو۔ تے پہلا ایہہ جیہڑا دوسرے راؤنڈ دا پہلا میچ سی، 39-12 والی ٹیم نے جت لیا وا۔ اسیں مبارکباد دیندے کہ 39 چک دی ٹیم اے، ایس ویلے میرے خیال کوارٹر فائنل چ پہنچ گئی اے۔ اور جناب میری سٹیج دی رونق، جناب تحسین پہلوان صاحب اپنے سمیں دے سٹار، اور نال نال چوہدری ماجد بشیر صاحب اور چوہدری محمد وسیم صاحب اور نال میرا ویرا چانی، ایہناں دی محبت نوں سلام پیش کردے آں اور ایہناں دے پیار نوں سلام پیش کردے آں۔ چوہدری ماجد صاحب، کہ جیہڑا یار دی مجبوری نہ سمجھ سکے، اس یار نال یاری لاؤنا چھڈ دو۔ دشمن سر تے ہووے، گولی نوں مس کر جے، اس یار نوں فیر ازماؤنا چھڈ دو۔ تے تہاڈے چاہندیاں وی تہاڈی قدر نہ کرے، تہاڈے چاہندیاں وی تہاڈی قدر نہ کرے، بندے اس نال پیار ودھاؤنا چھڈ دو۔ اک بناؤ تاں بناؤ چوہدری ماجد جیہا، ہر اک نوں یار بناؤنا چھڈ دو۔ اک بناؤ تاں بناؤ چوہدری ماجد بشیر جیہا، ہر اک نوں یار بناؤنا چھڈ دو۔ سو اتلے میچ واسطے برائے مہربانی ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ جی، مبشر بھٹی 46 چک والا، مبشر بھٹی 46 چک والا، بھائی مبشر بھٹی 46 چک والا سٹیج the back side تے آ جاؤ۔ لالا سلیم صاحب، ٹیم اگر تہاڈی نہیں آؤنی، دسیو سانوں ذرا۔ لالا سلیم صاحب، ہن کیہڑی چیز دا انتظار اے؟ رات دے ٹائم تسیں کیہڑا چلھا کٹ رہے او بھائی؟ اوہ 10 منٹ ہو گئے 43 مالن شاہ دی ٹیم نوں آیا، تے بھائی تسیں ہن کیہڑی شے دا انتظار کر رہے او؟ آ جاؤ ٹیم لے کے۔ کتھے آ؟ میں کہیا استاد جی، اودوں میں کہیا ایہناں نوں، ایہناں نے، آہ سلیم نے تے میں کہیا ایتھے ساڈے جا آ گئی آ۔ او بھائی، ٹیم آؤنی تے آ جائے، یا نہیں آؤنی تے گھر نوں چل جائے۔ جیہڑی ٹیم نے کھیڈنا، اوہ ہاف دے وچ ٹیماں دوویں ہونیاں چاہیدیاں۔ تے تہاڈی مہربانی اے، تے میچ بہت اے۔ بھائی، اگلیاں ٹیماں سن لو، ہاف تے والیاں کوئی ٹیماں نہ آئیاں، جیہڑی آ گئی اسیں اوہنوں ونر دے دینا وا۔ اور بھائی، جدوں میچ ہوندا، تسیں ساڈے ایتھے کپڑے پاڑ دیندے آ، جدوں اسیں اعلان کردے فیر تہاڈی تیاری نہیں ہوندی۔ ٹھیک ہو گیا سر، ٹھیک اے، ٹھیک اے سر، ٹھیک ہو گیا۔ 14 سیون آر، 46-12، اس توں بعد 10-12 تے 44-14۔ جی، 14 سیون آر تے 46-12 اگلیاں ٹیماں ہاف سمیں چ آؤن، اس توں بعد 40-14 کسووال تے 10-12۔ جی زندی صاحب، مہربانی، چلو۔ اور کہندے انشاءاللہ، انشاءاللہ 16 اور 17 ستمبر 2025 ایسے مہینے دی چوہدری اسامہ صاحب اور سیٹھ علی کراچی والا، انشاءاللہ، انشاءاللہ کہندے 145-9 والی دی دھرتی تے 16، 17 ستمبر 2025 کبڈی دی ہوئے گی وڈی بلے بلے۔ سب متر پہنچو، انشاءاللہ، انشاءاللہ 16، 17 ستمبر کبڈی دے اک واری فیر ہوندی پئی بلے بلے، 145 دھرتی 9 وال دی۔ سب متر پہنچو، 2 دن لگاتار۔ اور جناب چوہدری ماجد صاحب، ماجد بشیر صاحب، اے سی دفتر چیچہ وطنی، جناب دی محبت دا بہت شکریہ۔ اور چوہدری محمد وسیم صاحب۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ پہلوان صاحب، اسپیشل طور تے۔ جی، 46/12 تے 14/7۔ اپنا شاگرد وا، تیرے علاقے چ کھیڈ کے آؤندا، 247 چ۔ تھوڑی تھوڑی تے 1.5 مہینہ چ ایہنوں بنا لو۔ پریشان نہ۔ جی، چوہدری ماجد بشیر صاحب، اسسٹنٹ کمشنر آفس چیچہ وطنی، چوہدری ماجد بشیر صاحب، اسسٹنٹ کمشنر آفس چیچہ وطنی، اور چوہدری وسیم صاحب 39/12، شانی صاحب 16/11۔ ایہہ چوہدری تحسین صاحب، ایہہ ایدھر آ، رانا عثمان بلیا سامنے آ، چوہدری تحسین عباس، کیونکہ ایہہ رانا عثمان بلیا، استاد تحسین عباس، اوہ پلیئر ایس دھرتی دا وا، جیہنے پاکستان کلر اک دفعہ دی کبڈی اور پہلا ہی انک جوڑدا اے اپنی ٹیم دے کھاتے۔ استاد تنویر سندھو دا شاگرد آ اور ایس ویلے ضلع ٹوبہ، ضلع میاں چنوں۔ بائی پورے اک مہینے توں اوہناں علاقے وچ تکڑی کبڈی کھیلدا ہویا، ہر میچ دے وچ چنگی کارکردگی دکھاؤندا ہویا۔ بولو تے لکھ دی گل آ، میں بولاں تے ککھ دی گل آ۔ سانوں تے چوہدری تحسین صاحب تہاڈے ورگے یار سوہنے لگدے، بس آپو اپنے اکھ دی گل اے، آپو اپنے اکھ دی گل اے۔ کبڈی کہندے اج آدم جوئیے دی، آدم جوئیا 114 ای بی بورے والا آدم جوئیا کبڈی پاؤندا اے۔ آہ منڈا لگا رانا عثمان، رانے منیر دا پتر رانا عثمان، خونخوار جاپھی، چارے منڈے رانیاں دے آ، رانا شبان، رانا عرفان فانی، رانا عثمان۔ آہ دو بائی جیہڑے نیلے کچھے والے دونوں بھرا وا، اکو جیہے سٹائل، اکو جیہی جوانی، اکو جیہے قد کاٹھ۔ ٹھیک ہو گیا سر، ٹھیک ہو گیا جی۔ استاد تنویر سندھو والوں 10 کلو بداماں دا مان سنمان۔ ایدھر کبڈی دے رانا احسان، رانا احسان، اور اس منڈے نے بہت تھوڑے سمیں دے وچ وڈیاں ملاں ماریاں رانے احسان نے، اور 10 کلو بداماں دے نال مان سنمان ہویا کل رانے عثمان the final match استاد تنویر سندھو والوں۔ جی، کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ بالکل تر بر تیار۔ مار کے ٹچ خطرناک جاپھی دی ہک دے وچ، صدقے ہوا دے گھوڑے سوار۔ اور پوائنٹ ہو گیا جی، ایہہ فیر کبڈی دے کھاتے اک نمبر دا وادھا۔ تے نہیں توں صاف ہووے رب سارے راہ کھولدا، ماپیاں دی سیس ہووے فیر نہیں بندہ ڈولدا۔ تے کل کل بولے نال جھوٹ سچ بندا نہیں، گلاں نالوں پارس دا کم اچا بولدا۔ آ صدقے بلا نکرے گھوڑے والیاں پیلاں، تنویر سندھو دا مان، نمبر دا منڈا کردا ہویا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے محمد عثمان بلا۔ اگلی ریڈ تے منڈا فیر اک واری چل پیا گیا جوئیا میدان دے وچ، عادل جوئیا۔ صدقے ماریا پریس، کنڈا پھساؤن دی کیتی آ منڈے نے ٹرائی، دیکھنا پینا۔ اور رانا شبان تاں جوئیا راجپوت، رانا شبان نے ملیا راہ، تاں پوائنٹ دیکھنا پینا کدھر جائے گا۔ نمبر کہندے عادل جوئیے دے کھاتے، سبدھیا پوائنٹ the فیر ہو گیا جی وادھا۔ آدم جوئیا 14 جٹ والا کر گیا پوائنٹ the وادھا۔ چل وی رانا احسان کبڈی پائے گا کہ دنیا اک پاسے، پیسہ اک پاسے، اک پاسے یاری یاراں دی۔ راجے کھیلے دل وچ قدر ہوندی آ کجھ خاص خاص دلداراں دی۔ راجے کھیلے دل وچ قدر ہوندی آ کجھ خاص خاص دلداراں دی۔ رانا احسان واپس اپنی ٹیم دے کھاتے نمبر دا کردا ہے وادھا۔ چل وی کبڈی پائے گا ایدھر منڈا، بالکل نواں نکور منڈا وا، کالا کچھا وا اور سانولے جسم دا مالک نوجوان، چوہاں جاپھیاں تے بولدا ہے دھاوا۔ ایدھر رانا شبان کھڑا، رانا عرفان فانی کھڑا، رانا عثمان کھڑا، جیہڑا کل نوں 10، اوہ رانا شبان نے بالکل ودھ کے ٹرائی کیتی ہے منڈے دا ڈکن دی، لیکن دیکھے گا سماں۔ ایدھر پوائنٹ ریڈر دے جاپھی دے کھاتے۔ ایہہ استاد مجید صاحب، اچھا، you turn لا کے لے گیا لگدا کتے۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ میں جی، کبڈی پاؤن واسطے محمد عثمان بلا اک واری فیر۔ چل پئی بلیا، کہ چل پئی جسا چھنڈ جوانا، لگے نہ اج کنڈ جوانا، تے پلٹا سوہنیا اج دا ماری، پئے میدانے ڈنڈ جوانا۔ پوائنٹ ہو گیا جی عثمان بلے دے کھاتے۔ بلے نے کیتا اک نمبر دا فیر وادھا۔ آ گیا فیر عادل جوئیا میدان وچ، آدم جوئیا۔ چل پئی آدم جوئیے دی کبڈی۔ چار خطرناک جاپھی، کیہڑا منڈا کرائے گا بلے بلے۔ کہ پتل کدے نہیں چمکدا سونے دے وانگوں، گدڑاں کی بڑکنا شیراں دے وانگوں۔ تے ڈڈواں توں نہیں مٹنیاں سپاں دیاں لیکاں، کاواں توں نئیں ہونیاں ہنساں دیاں ریساں، کانواں توں نئیں ہونیاں ہنساں دیاں ریساں۔ اج کہندے 44/12 دی دھرتی، رات سماں، ماہواں دے چن تاریاں دی لو، دیکھنا پینا ادھرلے پاسے۔ جاپھی کر گیا کمالاں، کرا گیا بلے بلے، پھسا گیا کنڈا، اڑ گئی کراڑی۔ ٹک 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 کر کے بیتدا آیا سماں۔ صدقے، صدقے، صدقے کہ کنے رنگ نیں لوکاں دے، تکھے ڈنگ نیں لوکاں دے۔ ساڈے پیار توں سڑدے نیں، ذہن ای تنگ نیں لوکاں دے۔ تے سانوں ویکھ کے خبرے کیوں چہرے ڈھنگ نیں لوکاں دے۔ کنے رنگ نیں لوکاں دے، تکھے۔ صاحب، ایدھر چٹا کچھا، توں کس طرح عشق ماری جاندی، اکی چھال نئیں ماری جاندی۔ سوہنے عقلاں چ کھوندے نیں، فیر دانیاں دی مت ماری جاندی۔ اصل نال جے لائی ہووے، فیر عمراں تیکر یاری جاندی۔ رانا شبان، رانا شبان راجپوت بلاڈا، لیکن ایس ویلے ہلے تک کوئی خاص کارکردگی نئیں ایس نوجوان دی۔ اور منڈا اپنی ٹیم دے کھاتے کر گیا پوائنٹ the وادھا۔ پوائنٹ ایس ویلے ہو گیا مخالف ٹیم دا 88-12، لالا سلیم جٹ کبڈی کلب 88-12۔ اور بائی اس توں بعد عثمان بلا، رانا عثمان بلا، کہندے لکھاں وچوں اکو ای منڈا وا کہ اج گلی وچوں لنگھیا کون، میری پٹک دینی کھل گئی اکھ، تے گلی وچوں کون لنگھیا، بھاویں روز لنگھدے لکھاں وچوں لکھ، اج لکھاں وچوں لنگھیا اک، تے میری پٹک دینی کھل گئی اکھ، تے گلی دے وچوں کون لنگھیا۔ منڈا سی رانا عثمان بلا، بالکل پہلے 10 سیکنڈاں چ ٹچ ماردا ہویا کر گیا ٹیم دے کھاتے۔ جی آدم جوئیے دی کبڈی، پنڈ 114 ای بی بورے والا، آدم جوئیا کبڈی دے بولدا ہویا دھاوا۔ ایدھر ہلے تک 2 نمبر دے منڈے ٹرائی کیتی، گٹ پھڑ گئے۔ آہ قینچی ماری آ، جکڑ بند کردا ہویا آدم جوئیا، آدم جوئیا تے عثمان ٹائیگر، عثمان ٹائیگر تے آدم جوئیا۔ لیکن آئے ہائے ہائے، صدقے، صدقے، صدقے۔ کہندا توں وی سوہنا تے میں وی سوہنا، پر توں اینا نئیں سوہنا جنا میں سوہنا۔ تاڑیاں میرے کیہڑی منڈے واسطے مارو ٹکا کے۔ پوائنٹ کہندے جی ایس ٹائم فیر ہویا جاپ لین دے کھاتے۔ کہ دل میرے ساڈا کہندے ایرکھا رکھیں نا، پر پیار بنا وی، تحسین پہلوان جی، پیار بنا وی پیندی گھٹ کے جپھی نا، تے کدے بھلیکھا رکھیا نئیں، نہ ہی رکھن دیواں گے۔ راجے کھیڈے کدی فائدہ چکیا نئیں، نہ ہی چکن دیواں گے۔ راجے کھیڈے کدی فائدہ چکیا نئیں، نہ ہی چکن دیواں گے۔ منڈے نے فیر کھلاریاں ہوئیاں باج نظر باہواں، کیتا حملہ چار جاپھیاں اتے۔ کیہڑا منڈا کرائے گا بلے بلے، کیہڑا چکے گا؟ او صدقے قینچی مار گیا منڈا، صدقے کر گیا پکڑ مضبوط۔ آ راجپوت رانا عثمان اک واری فیر، رانا عثمان راجپوتاں دا پت میدان دے وچ آؤندا پیا بلے بلے۔ صدقے ریفری صاحب کہندے پئے نیں نمبر، ہاں جی، نمبر ٹیکنیکل طریقہ نمبر جاپھی دا۔ پوائنٹ کہندے ہویا جی جاپ لین دے کھاتے۔ پوائنٹ ہو گیا 145-9 مالن شاہ دا، رانے عثمان دا، رانے منیر دے پتر دا۔ فیر کبڈی پائے گا رانا عثمان بلا۔ کہندے پہلے چھیتی کتے کسے نوں یار نئیں بنائی دا، ہلو ہائے ہو جے پتہ سر نئیں چڑھائی دا، تے وچ وچالے والا پرس کم کری کری دا نئیں۔ کہندے گل نال لائی دا تے گل پے جائی دا۔ رانا عثمان بلا کہندے اس نوجوان دی راہ ڈکنی۔ کہندے رانا عثمان بلا کوڈی دا لاڑا، ایہنوں کوئی ڈکنا کھالا جی دا واڑا۔ پچھلی گرمی انگ دا کردا ہے وادھا۔ رانا عثمان بلا استاد تنویر سندھو دا لکھاں ورگا اکو سوہنا شاگرد آ، جیہنے ہر پنجاب دے ہر گراؤنڈ دے وچ ہر میچ چنگیاں ریڈاں پائیاں وا اور کامیابی جھنڈے گڈے۔ آ رانا شبان گٹ گٹا اور بالکل گٹا قابو کیتا ہے، لک وچالے باہواں، ہن بھاویں سارا کجھ چھڈ دیوے تے لیکن ہلے تک او گٹ رانا فانی، او میں وی ایہہ کہندا وی وال اگے سائیڈ تے گھٹے جی۔ رانا عرفان فانی آرمی والا، رانا عرفان فانی وڈا بھائی آ، آ ایدھر چھوٹا بھائی آ، ایہنے نا آ سائیڈ توں کنے کرائی تھوڑی۔ اور پوائنٹ کہندے فیر ہویا جی جاپھی دے کھاتے، 1 نمبر دا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ۔ کہ دل نوں سوچ وچار بڑے نیں، پیار دے وچ اظہار بڑے نیں، کدھرے دھوکھا دے نہ جاویں، تیرے تے اعتبار بڑے نیں۔ فیر مشکل پئی تے کھلیاں اکھاں، ایویں بھل سی یار بڑے نیں۔ ناز ہونی وی کھا گئے دھوکھا، سندے ساں ہشیار بڑے نیں۔ ناز ہونی وی کھا گئے دھوکھا، سندے ساں ہشیار بڑے نیں۔ دیکھ منڈا اک واری فیر کرائے گا بلے بلے۔ آ جاپھی چمڑ گیا، بغلاں چ بغلاں، میں تے ماہیا انج ملدے جیویں ٹچ بٹناں دی جوڑی۔ مل گیا، مل گیا، ماہیا مل گیا، مل گیا، مل گیا، تاں پوائنٹ ہو گیا جی ریڈر کھاتے۔ اور آ کون آ گیا؟ ایہہ تنویر سندھو دا شیر فیر اک واری، راجپوت پت رانا عثمان۔ گجراں نوں قید بول گئی۔ آ گیا جتھے، جتھے کچھے والا، اچے لمے قد دا مالک، اچے لمے لت لمے آناں دے رکھوالے، جمن والیاں ماواں ددھ مکھناں دے پالے، او گبھرو شیر پنجاب دے، بڑے ددھاں مکھناں دہیاں دے، چہرے ایہناں دے چمکدے جیویں چھٹے ہون لال مکئیاں دے۔ ایہہ تاں دیس ڈالر لے آؤندے، جدوں لاؤندے گیٹ دبئیاں دے، ایہناں نوں کوئی ہرا نہیں سکدا، ایہناں ددھ چنگے دے مئیاں دے۔ اور کنی والے رانے عثمان نے ٹرائی کیتی آ، ہالے تک پورا جکڑ بند زور پایا ہویا، باہواں نوں، لتاں نوں وی۔ دیکھنا پئے گا کہ منڈا کس طرح کوشش کردا اپنے آپ نوں چھڈاؤن، لیکن رانے عثمان نے پوری کوشش نال پورے اس ریڈر دی راہ ڈکی آ، انگ دا کر کے وادھا اور پوائنٹ۔ رانا منیر صاحب، اللہ پاک تینوں حیاتی دیوے بھائی، ساری زندگی ایویں ساڈے وانگوں نا 11 پچھے نٹھا رہیا وا۔ ہن تینوں اپنے بلڈ دے اتے یقین آ گیا نا کہ بلڈ کنا وفا والا ہوندا۔ اور میں اک گل تہانوں دسدا کہ ایہہ ساری ٹیم رانے منیر دی اپنی گھر دی ٹیم آ۔ کجھ بھتیجے آ، کجھ دے آ بالکل پتر آ دو کھیڈدے آ، باقی سارے اوہدے بھتیجے آ۔ اکو ہی گھر دی ٹیم آ رانے منیر دی۔ بھگونتا وی مالن شاہ، رانا احسان کبڈی، انگ دا کر کے فیر وادھا۔ کہندے نیں کہ اکھاں دے وچ پائیاں اکھاں، فیر نہ واپس آئیاں اکھاں، تے گونگے شہر نوں جیبھاں دتیاں، انھیاں وچ ورتائیاں۔ گونگے شہر نوں جیبھاں دتیاں، انھیاں وچ ورتائیاں اکھاں۔ دیکھ منڈا اک واری فیر، اے گھٹ پھڑدا، نال قینچی، دھون تے رکھدا گرڈر ورگی بانہہ۔ تاڑیاں، تاڑیاں، تاڑیاں۔ صدقے، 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 اوکھے پھڑنے نیں شیر دا نک، ریڈر دا لک، کھڑپا سپ کبوتر چینے۔ اوکھے پھڑنے نیں شیر دا نک، ریڈر دا لک، کھڑپا سپ کبوتر چینے۔ اودھر ٹیم آ گئی 4612 ہاشم کبڈی کلب، 4612۔ ادھر آ گیا رانا عثمان ولا، اک دفعہ فیر پنڈ 172 نال رانا مہران، رانا وسیم اس منڈے دے۔ آہ پچھلی کڑیاں دا کہ کوڈی وچ سپلن توں صدقے جاواں بلیا تیرے کھیڈ کے نکلن توں، کوڈی وچ سپلن توں صدقے جاواں بلیا تیرے کھیڈ کے نکلن توں۔ آدم جوئیہ فیر کبڈی پائے گا بھائی، ہنگاں نوں ہوا لگن دیو۔ آدم جوئیہ کبڈی پائے گا۔ 114 سیون دی ٹیم وی گراؤنڈ بھائی پہنچے جلدی کر کے۔ 114 سیون آر۔ کہندے کہ ادھر آدم جوئیہ، ایہہ آپو اپنا پکھ نہیں چھڈنا۔ آ ٹائیگر، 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 ٹائیگر جوئیہ، جوئیہ، ٹائیگر، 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 ٹائیگر جوئیہ۔ آ دھون تے ہتھ، بغل نوں ہتھ پاؤن، دانا پھڑن دی کوشش تے آ جوئیہ، جوئیہ۔ ہائے صدقے، پوائنٹ جوئیے دا۔ ایہہ آپو اپنا پکھ نہیں چھڈنا۔ میں سسرا توں لکھ نہیں چھڈنا۔ میں چنگیارے بھانبڑ بڑیا واں، برفاں کول وی ککھ نہیں چھڈنا۔ کہ آ جا راجیے ہجر ہنڈائیے، رہ کے وکھو وکھ نہیں چھڈنا۔ میں ہنجو آں کتھے ٹر جاں، مینوں تیری اکھ نہیں چھڈنا۔ کہ سسرا سمجھ کے چھڈ نہ جایو، سسرے باجھوں لکھ نہیں وجنا، سسرے باجھوں لکھ نہیں وجنا۔ بھائی، ادھر رانا احسان تکڑیاں ریڈاں پاؤندا ہویا اپنی ٹیم دے کھاتے پوائنٹ دا کر کے وادھا۔ جی، 146 بندرال موسیٰ گجر کبڈی کلب ہے، بھائی آصف گجر، ساڈے انٹرنیشنل کبڈی پروموٹر کینیڈا والے، اوہناں دے پنڈ دی ٹیم ہے۔ بھائی سفیان جوئیہ صاحب، ناصر نمبردار صاحب، 146 بندرال میاں چنوں ٹیم لے کے اوہناں دا میچ ہیگا شہید کبڈی کلب 5412 دے نال جی۔ اس توں بعد 4612 تے 114 سیون اپ توں بعد میچ ہوگا 146 بندرال میاں چنوں تے شہید کبڈی کلب 5412۔ ساڈے بھائی سفیان جوئیہ دی، چوہدری آصف گجر کینیڈا والے، ساڈے انٹرنیشنل کبڈی بورڈ دے بھائی، جیہڑے وڈے خرچے کر کے، لمے خرچے کر کے اپنی ٹیم ہر جگہ گھلاؤندے آ۔ اور ساڈی مہمان ٹیم آ اور سوہنی ٹیم تے آ، زمان گجر دی ٹیم آ، بھائی سفیان جوئیہ دی ٹیم آ۔ ادھر فیر اک پوائنٹ دا وادھا رانے عثمان دے کھاتے۔ بھائی مجید صاحب، کی ہو گیا؟ تسیں بالکل کوڈے ہو گئے، دو ہتھ باہر نوں جوڑ لئے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کہ بادشاہاں نوں عشق اجاڑ دیندے، نہ تخت رہندے نہ تاج رہندے۔ جیہڑا پھل کھلدا آخر سک جاندا، کدی کسے دا حسن نوں کدی نہیں راج رہندے۔ تے روگی عشق دا کدی نہیں ٹھیک ہوندا، وارث لوکی چلے ایویں کردے علاج رہندے۔ لو جی، 88 والے تہاڈے واسطے اللہ دا حکم آ، تے 43 والے تسیں کم ہوا دیو کرسیاں دے اتے، ٹھیک ہے نا؟ تسیں جا سکدے ہو۔ لالا سلیم صاحب تہاڈے 8 پوائنٹ، اگے ہیگے 24 پوائنٹ۔ کوئی نہیں، اٹھوں دونی 16 تے اٹھوں تیاں 24، کیہڑا کوئی لما چوڑا فرق تاں ہے کوئی نہیں گا، صرف گنتی دا ہی فرق آ۔ لو جی، حافظ کبڈی کلب 4612، صوبیدار فضل الٰہی صاحب، بھائی راشد میروالیہ اور بھائی منظور جٹ آڑھتیا 4612، اوہناں دے پنڈ دی ٹیم ہے اور اورے مقابلہ ہوئے گا اوہناں دا 114-7R استاد تحسین پہلوان صاحب، اوہ استاداں دا استاد، استاد جبار گجر، جیہنے دنیا کبڈی دے وچ گراؤنڈ جتیا، لوکاں دے دل جتیا اور لوکاں نوں دسی کہ کبڈی کداں کھیڈی آ اور پوری ہک چوڑی کر کے کبڈی دے میداناں چ تحصیل جیجا وطنی ڈسٹرکٹ ساہیوال دی ہک چوڑی کر کے ایہناں میداناں دے وچ۔ لیکن دنیا فانی آ، اج ساڈی دنیا وچ موجود نہیں، ساڈے گراؤنڈاں وچ موجود نہیں، لیکن رہندی دنیا تک، جدوں تک گراؤنڈ آباد رہن گے، استاد جبار گجر 14-7R دا ناں ہمیشہ گونجدا گراؤنڈاں وچ ایسے طرح زندہ رہے گا، کیونکہ استاد جبار گجر اک برانڈ کبڈی سی چیچہ وطنی دا۔ سو ٹیماں ویلے جیہڑیاں کھیڈیاں، گراؤنڈ خالی کر دیو۔ چوہدری ارشد سندھو صاحب، کہ یار نوں یاری دا مزہ تد ای آؤندا جدوں یار نوں یار دی کھچ ہووے۔ یار نوں یاری دا مزہ تد ای آؤندا جدوں یار نوں یار دی کھچ ہووے۔ ایدھروں میں نکلاں، اودھروں اوہ نکلے، ملّا دوواں دا گلی دے وچ ہووے۔ تے وجے تیر جدائی دا وچ سینے، زخم دو ہون درد اک ہووے۔ یاری لاؤن دا مزہ اوتھے آؤندا، لاشاں دو ہون قبر اک ہووے۔ یاری لاؤن دا مزہ اوتھے آؤندا، لاشاں دو ہون قبر اک ہووے۔ چوہدری ارشد سندھو صاحب، جناب دی محبت دا بہت شکریہ، جناب دے پیار دا بہت شکریہ۔ اور استاد سعید جٹ صاحب جی، بہت شکریہ۔ استاد سعید جٹ صاحب۔ شکیل بھائی، جدوں اک کفن چ دو لاشاں ہوندیاں، فیر اوہ بلدیہ والیاں نوں سدنا پیندا لگدا ہے نا۔ جی جی۔ اک کوچ رہوے، باقی سارے باہر۔ بھائی، ایہہ میں کر دینا، میں اوہناں نوں کر دینا۔ ایہہ صوبیدار صاحب، کیونکہ تسی کبڈی دے چیئرمین او، اگر آپاں ای اصولاں دی ایہہ نفی کراں گے تے فیر بھائی ہر دوسرے بندے نے کرنی۔ صرف اکو کوچ، یا صوبیدار والے یا استاد منظور والے، اور دوسرے پاسوں 14-7R دا وی اکو کوچ ہوگا۔ ٹھیک ہے نا؟ ایہہ انتظامیہ نے بھائی مجبوریاں ہوندیاں، ہر بندہ ہر بندے دا واقف ہوندا، ہر بندے نوں ہر بندے دا منہ ماردا وا، لیکن بھائی کجھ اصول ہوندے جیہڑے گراؤنڈاں چ اپنائے جاندے آ۔ جی جی صاحب۔ لو جی، انشاءاللہ، انشاءاللہ، پہلے مہینے، 2026 دے پہلے مہینے رانے فانی ببر شیر سپر سٹار کبڈی کھڈاری دا ہونڈا کہندے 70 سی سی موٹر سائیکل کیتا جائے گا سنمان، سپیشل طور تے وقاص ضدی میرا ویرا، چوہدری محمد وقاص ضدی اور رانا زبیر سودھی والا اور استاد منیر، اوہناں نوں کہندے انشاءاللہ، انشاءاللہ سپر سٹار کبڈی کھڈاری دا ہونڈا 70 موٹر سائیکل کیتا جائے گا سنمان انشاءاللہ اگلے مہینے، پہلے مہینے 2026 دے، 2026 دے پہلے مہینے۔ ایہہ کہندے چڑھدی کلا سٹار کبڈی کھڈاری، ویکھن دی کبڈی دا مہان کبڈی کھڈاری، استاد منیر حسین دا شیر، ایہدا سپیشل طور سنمان ہوئے گا۔ محبت دے، زندہ باد۔ جی بھائی، دوواں ٹیماں نوں گزارش کیتی سی کہ اک اک کوچ ہووے اپنے فیصلے نال اک۔ تے لالا بلال صاحب، تہاڈے لاگے کیہڑی شے وا؟ ایہہ ایسے نا، ایسے نہیں، ایتھے اٹھ، ایتھے آ۔ ایتھے بھائی راشد ایتھے آ۔ کیونکہ اپنا میچ ہے یار، ایویں میچ ماحول خراب ہوئے گا۔ ایسے نا بھائی، ایہدے لاگے نہ جا، ایتھے بہہ یار، مہربانی تیری یار۔ احمد سندھو صاحب، بھائی تسی وی آ جاؤ باہر ذرا۔ ہن رانا منیر صاحب، تسی وی اپنی سیٹ تے آ جاؤ۔ تے اودھروں بھائی بڑی مہربانی کہ ساڈے استاداں نے ساڈی گل منی۔ اک اک کوچ گراؤنڈ دے وچ موجود آ اور ایہی تعاون ہوندا، ایہی پیار ہوندا وا گراؤنڈاں دے وچ کہ اک دوسرے نوں عزت دین دا، عزت دیو تے عزت لوو۔ ٹھیک ہے کہ نہیں؟ ووٹ کو عزت دیو، اسے طرح بھائی انساناں نوں وی عزت دیو۔ تے ایدھر کبڈی جا گئی آ کالے ناگ دی، اور بالکل شوکرا ماردا ہویا نوجوان 114-7R دا چھوٹا سپ کہندے ایہنوں، اوہ منڈا کہندے کنی والا عمر سندھو۔ اور بہادر گھوڑا، اوہ منڈا لگ گیا عمر، بالکل کھج چیر کے نال ہی قینچی ماری آ۔ اور ایس ویلے پوائنٹ حافظ کبڈی کلب 4612 والی ٹیم دے کھاتے۔ جی۔ جی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ بالکل کر بر تیار۔ چل پئی نوید جٹ، جٹ نے ماریا ٹچ اور پوائنٹ ہو گیا جی محمد نوید جٹ دے کھاتے، 1 نمبر دا وادھا۔ نوید جٹ نے کیتا 1 نمبر دا اضافہ اپنے کبڈی کلب دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ بالکل کر بر تیار۔ رانا امان اللہ راجپوت، پوائنٹ ہو گیا جی کبڈر دے کھاتے، نمبر کہندے رانے امان اللہ دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the کہندے فیر ہو گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ بالکل کر بر تیار۔ کرائے گا بلے بلے، کیتا فیر چار جاپھیاں تے حملہ۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ ٹونگا ماریا ٹلی وانگ کھڑکن۔ گھڑے جیہڑے استاداں دے گھڑے ہوئے نیں، تے اسیں کسے جماعتاں نہیں فیل ہوندے، جوڑاں نال قاعدے جنہاں پڑھے ہوئے نیں۔ احمد گجر دا پوائنٹ کہندے فیر ہو گیا جی گجر کبڈر دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ کہندے فیر ہو گیا وادھا۔ نکو جٹ، نکو جٹ 45 جٹ، انتظار جٹ دا شوقین سیگا، کر کے انک دا وادھا۔ ایدھر کبڈی پائے گا 114 سیون اپ دا ریڈر، اگے چار جاپھی کھڑے آ۔ اوتھے کیہڑا منڈا ایہنوں نتھ پاؤن دی کوشش کردا، ایہدی راہ ڈکے گا۔ لیکن منڈا کہندا میں وی پوری تیاری دے وچ۔ اوہ منڈے کنی والے نے بالکل ٹیکنیکل داء لایا وا تھلیوں، بالکل کہ منت کرنے والی گل کیتی ہے، پیراں ڈِگ کے دونے لتاں پھڑیاں وا۔ کہندے بھائی تیری منت کیتی، ہن جائیں نہ، لیکن اوہنے جانے والا موقع نہیں دتا اوہنوں۔ 40-14 تے 10-12 والے، 40-14 والے 10-12، نویں میچ دی ٹیم 10-12 والے تے 40-14 استاد غلام نبی جٹ اور تحصیل جیجاوتنی ڈسٹرکٹ ساہیوال دا آخری گیڑا۔ 40-14 بائی عمر دی ٹیم ہے تے 10-12 والے۔ ہلے کتھے بس مبشر بھٹی۔ او چھڈو، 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 دو، مبشر بھٹی، مبشر۔ آہ دیکھو بھائی، آہ پہلا بندہ جیہڑا کالے بندے نوں جپھی پائی پھردا ای اوہ۔ ہیں؟ ہاں۔ چھڈ او ویریا۔ ریفری صاحب سن لو۔ ہاں جی، ریفری نمبر کبڈر دا۔ تاڑیاں مارو یار ریفری واسطے۔ پوائنٹ کہندے جی، ایہہ ریڈر دے کھاتے، ودھیا پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ جی، کبڈی فیر ایدھر 110-12، سوری، 14 سیون اپ دا کبڈر تے کبڈی پاؤن واسطے۔ اگلی 10-12 تے 40-14 دیاں ٹیماں پہنچو حاصل دے وچ، کیونکہ بھائی میچ بہت سارے ہلے باقی آ۔ راتیں 2 وج گئے سی، اج امید آ کہ سانوں 3:30 یا 4 وجے وج نے، کیونکہ اسیں سارے پول میچ اج کلیئر کراؤنے آ۔ کل انشاءاللہ صرف سیمی فائنل تے فائنل ہون گے۔ نوید جٹ منڈا، 59-12 والا پنڈ آ اس نوجوان دا، ایدھر بنگلہ کام والے دے لاگے۔ اوہ ہک دے اتے ٹچ مارے گا، فل ورگا ٹچ، کہ اسیں دوویں فل کلب دے، دوویں کھیلنا چاہندے آں، کبڈی تے اک بہانہ وا، اسیں دوویں ملنا چاہندے آں۔ پوائنٹ نوید جٹ دے کھاتے، کر گیا اک انک دا ہور وادھا۔ چل وی منڈا بہادرا۔ بہادر علی آیا جی کبڈی اگلی وار۔ اوہ منڈا لگا، منڈا لگا اے طاہر، 46 چک والا، بالکل اچے لمے قد دا مالک ہے۔ اچھا جی، کوئی گل نہیں، میرے کول سر غلطی نال ناں آیا ہوؤگا۔ رانا آصف صاحب جی، پوائنٹ ہو گیا جی رانا آصف دا۔ ایہہ آ دیکھو، چیک کرو جی، اللہ پاک مہر کرے۔ منڈا سٹ محسوس کردا ہویا، کیونکہ جس طرح منڈا ڈگیا نا، کوئی گل نہیں۔ حوصلے بلند ہوندے آ ایہناں کھڈاریاں دے، بالکل چھوٹی موٹی سٹ وی منندے نیں۔ آہ نکو جٹ آ گیا کبڈی دی اگلی وارے۔ نکو جٹ پنڈ 45-12 والے، انتظار جٹ دا شاگرد آ، لیکن کہندے منڈا پکی نمائندگی 46-12 دی طرفوں نکو جٹ دی۔ کی کہنا؟ عبدالرحمن گجر، جٹ تے گجر، جٹ تے، آئے ہائے ہائے، نکوا، وادھے نہیں پترا، وادھے نہیں۔ نکو جٹ اپنا ٹیکنیکل داء لا کے کر گیا انک دا وادھا۔ صوبیدار فضل الٰہی صاحب اپنے اس پتر نوں ہلاشیری دیندے، حوصلہ بلند کردے ہوئے۔ چل وی کبڈی، ایس 19-7 دی کبڈی۔ 2 نمبر تے ٹچ مارن دی کوشش، لیکن پچھوں ایہہ پی ٹی سعید دی وسل دسے گی کی ہویا، ٹچ ہویا یا پچھوں منڈا قابو کر گیا۔ پوائنٹ ریڈر دے کھاتے، بالکل ٹچ ہو گیا جی۔ جی جی۔ اچھا، اوہ باہر ایدھر نوں گئی سی میں۔ اچھا، کوئی گل نہیں، جیہڑا وی اوہنے لکھ لیا ہونا۔ آ گیا جی مبشر بھٹی، مبشر بھٹی۔ آہ منڈا گجراں دا، لیکن پوائنٹ ایس ویلے بھٹی دے کھاتے۔ پوائنٹ حافظ کبڈی کلب 46-12 والا اور اگلیاں ٹیماں 40-14 والے تے 10-12 والے۔ ایہہ آخری پول میچ دی۔ نہیں، ہلے 16 پئی آ، ہلے 88 پئی آ، فیر اس توں بعد دو ٹیماں ہور پئیاں۔ جی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر نکر نوں ٹنگدا، کدی سجے کدی کھبے، کہ لاؤ پچھے گھوڑیاں، ایہہ نہیں۔ سارے ایہنوں، ایہہ نئیں ڈکیجدا۔ تے ببا بھار نسدا تے مٹیاں لاؤندا اے۔ پت ہے پنجاب دا تے نچ نچ آؤندا اے۔ پت ہے پنجاب دا، فیر نچ نچ لڈیاں پا پا آؤندا اے۔ ایدھر کہندے سپورٹس نواں لاہور یوٹیوب چینل، عثمان مہر، نال نال کہندے اپنا پنجاب شکیل میرا ویرا۔ آہ دیکھ منڈے دی فیر کبڈی۔ آؤ جاپھی فیر چمڑ گیا، چمڑ گیا، چمڑ گیا، پا گیا پکا پیار۔ اور رانا منیب، رانا منیب اک واری فیر چمڑ گیا کہ چر ہویا نا مینوں ترلے لیندیاں، توں کدی موڑ میرے ول واگاں، تے کھا میری وچ کباب جے اج میں ساری عمر نہ جاگاں، تے کھا میری وچ ماہی آیا، میں گل وچ پا لئیاں باہواں، اور ڈردی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ ہجر تیرا جے پانی منگے، میں کھوہ نیناں دے گیڑاں، جی کرے تینوں کول بٹھا کے درد پرانے چھیڑاں۔ جتن جتن ہر کوئی کھیڈے، توں ہارن کھیڈ فقیرا۔ جتن دا مل کوڈی پیندا، ہارن دا مل ہیرا۔ جتن دا مل کوڈی پیندا، ہارن دا مل ہیرا۔ آ گیا منڈا اک واری فیر میدان دے وچ، بالکل تر بر تیار کرائے گا فیر۔ بلے جی مبشر بھٹی، مبشر بھٹی کبڈی پائے گا اور بولدا ہے بھاوا مبشر بھٹی 46 جگ آلا اور ساڈا بھائی محمد احتشام، اوہ پاکستان آرمی صوبیدار فضل الٰہی صاحب دا ایہہ شیندا شاگرد آ اور کلیم اللہ جٹ دا ویر آ اور ساڈے بھائی محبوب دا ویر آ جی۔ ایدھر کبڈی، کبڈی بہادرے دی جی۔ اگے چار جاپھی کھڑے آ، رانا منیب کھڑا وا، رانا کی نام دسیا سی رانے دا؟ رانا آصف، رانا آصف، رانا آصف۔ ہلے تک آہ دوڑاں لگیاں پئیاں اک دوجے اگے پچھے۔ دیکھو جیہڑا بندہ ایہہ رانا آصف، ایہہ وی کہندے کالے رنگ نال بڑا پیار کردا۔ او صدقے، دھولا تھپے، پوائنٹ ایس ویلے ریڈر دے یا جاپھی دے کھاتے، جاف لین دے کھاتے جڑیا جی۔ پی ٹی سعید صاحب دا اشارہ کہ پوائنٹ ایس ویلے جاف لین دا، پوائنٹ جاپھی دے کھاتے۔ اگلیاں ٹیماں آ گئیاں جی 40-14 تے 10-12۔ نومی مہر بمقابلہ استاد غلام نبی جٹ۔ جی، پی ٹی وحید اشرف صاحب گراؤنڈ پہنچو جی۔ پی ٹی صاحب آ جاؤ، تہاڈی ضرورت پے گئی آ۔ پی ٹی وحید صاحب پہنچو جی۔ بھائی مدثر، ایدھر آیا یار، کرسیاں ویہلیاں پئیاں وا۔ آ جاؤ یار۔ سویرے ڈیوٹی وی جانا توں۔ آ جاؤ یار، برائے مہربانی ٹیماں گراؤنڈ چلو۔ توں سانوں شرمندہ کرن ای آؤنا جدوں وی آؤنا یار۔ اور پی ٹی سعید جٹ صاحب، جناب پی ٹی سعید جٹ صاحب، کہ زندگی تیرے ناں کیتی اے، زندگی تیرے ناں کیتی اے، چنگا لگا اے تاں کیتی اے، جان آکھ یا جانو آکھ، میں کد تینوں نہ کیتی اے۔ تے آ جا پیار دی چھاویں بہہ جا، آ جا پیار دی چھاویں بہہ جا، میں زلفاں دی چھاں کیتی اے۔ زندگی تیرے ناں کیتی اے، چنگا لگا اے تاں کیتی اے۔ جناب پی ٹی محمد سعید جٹ صاحب زندہ باد، لو you, زندہ باد۔ اور حسنین وی جتھے وی ہے ویرے، ایہہ نکر لے کے، کٹ لے کے، ایہدا کزن ساڈا مانی جی، برائے مہربانی جی پہنچ جاؤ۔ اوہ سہیلے جٹ والے لان، عمر منیس جنیاں کوڈیاں پاوے، اوہنے 500 دے پلیوں۔ استاد چھڈ دے چاہ 2 منٹ، ہن میچ کر لئیے آپاں۔ بس یار، مرضی تیری، چھڈ یار۔ ادھر کر۔ کوڈی کرائی جا، نال نال بولی جا، میں دو کوڈی کرنیاں اپنیاں۔ ٹھنڈی چاہ دی گھوڑی بھر جا گھٹ۔ میں کردا کر۔ دو دو کوڈی۔ چل، چاہ پی، چاہ پی۔ بس اتنی۔ کل نوں فائنل میچ وی کرنا یار۔ اک پاسے 4 ہے، اک پاسے 24 ہے۔ ایسے نے ایسا نمبر دسی یار، بھائی آیا پچھن۔ اک پاسے کنے؟ 6۔ جی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ بالکل تر بر تیار کرائے گا۔ بلے بلے صدقے، کدی سجے کدی کھبے۔ ماریا فیر سنسان جٹ دی اک ٹچ۔ سنسان جٹ۔ اور 4412 جنے وی کبڈی کھڈاری آ، استاد ماسٹر وحید صاحب کول، ایہہ کہندے سٹیج دی بیک سائیڈ پہنچ جاؤ۔ 4412 جنے وی کبڈی کھڈاری آ، استاد ماسٹر وحید صاحب کول سٹیج دی بیک سائیڈ پہنچ جاؤ۔ برائے مہربانی، بہت شکریہ۔ آ گیا فیر مبشر بھٹی میدان دے وچ۔ چل پئی بھٹیا پا کبڈی، مبشر بھٹی دی کبڈی صدقے بھٹی، بھٹی کردا پیا کمالاں۔ جاپھی اک واری فیر خطرناک، دیکھنا پینا بھٹی کدی سجے کدی کھبے۔ بھٹی، بھٹی، آؤ نمبر کہندے ریڈر دے کھاتے، نمبر کہندے فیر اک واری اک بکر دے کھاتے، اک نمبر دا فیر ہو گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا ایس ٹائم میدان دے وچ بالکل تر بر تیار، کرائے گا بلے بلے، کیتا حملہ چار جاپھیاں اتے۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ آؤ کنی والا جاپھی فیر اک واری چمبڑ گیا، چمبڑ گیا، کر گیا فیر پکڑ مضبوط۔ صدقے، صدقے جنہاں پانیاں چ لوک لاؤندے تاریاں، اوہ پانی اسیں پیتے ہوئے آ۔ سر کڈھویں سندھوا ریکارڈ پیدا کیتے ہوئے آ، سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے آ۔ آ گیا منڈا میدان دے وچ فیر اک واری، ریکارڈ پیدا کیتے آ۔ ایہہ کہندے بلے بلے کرائی آ، دھن دھن کرائی آ، زندہ باد۔ مارے فیر ٹچ اور پوائنٹ دیکھاں گے کدھر جائے گا۔ نمبر ہو گیا فیر اک کبڈر دے کھاتے، نمبر کہندے فیر ہو گیا جی کبڈر دے کھاتے، اک نمبر دا فیر ہو گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ تے نال بگانے کلاں، بندہ ہووے دلیر جیہا، کبڈی پاؤن لئی چاہیدا دل ببر شیر جیہا، کبڈی پاؤن لئی چاہیدا دل ببر شیر جیہا۔ جاپھی خطرناک کر گیا ٹیکنیک فیر اک واری، صدقے۔ چمبڑ گیا، چمبڑ گیا، چمبڑ گیا، بغلاں چ بغلاں۔ ہاں جی، ریفری صاحب چھڈو۔ ریفری صاحب کی کہندے پئے؟ نمبر جافیاں دے کھاتے، اک نمبر دا فیر ہو گیا وادھا، پوائنٹ ہو گیا جی جافیاں دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر ہو گیا جی وادھا، نمبر کہندے جافی دے کھاتے۔ بھائی تیری کیہڑی شے تے چور سوسی نوں ہتھ لگ گیا، بڑا اعتراض کیتا وا جی۔ کبڈی ادھر فیر اک دفعہ نوجوان دی کبڈی، بالکل ہلکی عمر آ، چھوٹی عمر آ۔ اگے منڈا راہ ڈکے گی، مبشر بھٹی، بھٹی، پیتا، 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 چھوٹا قد ماہی دا اساں کھچ کے برابر کیتا۔ مبشر بھٹی بالکل انک دا کر گیا وادھا۔ چل وی کبڈی فیر پائے گا اسلم بدرو۔ اسلم بدرو صاحب، اتے تھوڑا جیہا کچھ گھٹاؤ۔ اسلم بدرو، بدرو صاحب، واہ، لے کے بدرو صاحب نوں جاندے ای رانے منیب نے۔ اے، او، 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 صدقے جوڑاں چ بہہ گیا منڈا۔ بدرو صاحب نے کہیا، لے بھئی میں آیا آخری واری، تالا جپھی جیہڑی پاؤنی آ، اوہنے وی سواد پورا دتا۔ بھائی تکڑا جاپھی، 47 جگ دا انک دا کر کے وادھا۔ لو جی، ایہہ 5 پوائنٹ 14 صاحبان دے آ تے 24 پوائنٹ۔ بھائی حساب تسیں لا لو، کیلکولیٹر مارو، حساب کتاب لما وا۔ نہیں تاں آڑھتی ایتھے بیٹھے، اوہناں کول حساب کتاب کرا لو۔ اس وار 46 موسیٰ گجر کبڈی کلب، 46-15 تے 54-12 شاہین کبڈی کلب۔ بھائی میچ ہون لگا 40-14 کسوال علاقے دی بہترین ٹیم آ اور مقابلہ ہوئے گا اوہدا 10-12 دے نال۔ 10-12 والے نویں ٹیم آ، چھوٹے منڈے آ، لیکن کرنٹ پورے آ، سواد پورے آ۔ کہ بنا مکھی نہ کوئی وی سجن بندا چاہے۔ ایہی ہونا۔ اچھا، چلو۔ کہ جے لو جی، ایس ٹائم کہندے ٹیم فیر گراؤنڈ دی رونق آ۔ اور چودھری ارشد سندھو نال نال کہ تینوں سجنا ناہ نہیں ہوندی، تینوں سندھوا ناہ نہیں ہوندی، توں نہیں کردا تاں نہیں ہوندی، تے تینوں دل وچ تاں ای رکھیا، دل توں سوہنی تھاں نہیں ہوندی۔ تے چپ دا مطلب ہور وی ہوندا اے، چپ دا مطلب ہور وی ہوندا اے، چپ ہر واری ہاں نہیں ہوندی۔ تینوں سجنا ناہ نہیں ہوندی، توں نہیں کردا تاں نہیں ہوندی۔ اج اک واری فیر کہندے 46-12 دی دھرتی ٹاپ تے کبڈی کلب کردے پئے پرفارم کہ کوئی نہیں اپنا اس دنیا تے۔ تحسین پہلوان جی، کوئی نہیں اپنا اس دنیا تے، مطلبی نیں یار بیلی، غیر وی اپنے بن جاندے نیں جدوں جیب چ ہووے پیسہ دھیلی۔ یاریاں وچوں لبھدا کچھ نہیں، بھاویں روڑھ دیو نوٹاں دی تھیلی۔ اکھ ہے مترا اودوں کھلدی جدوں جیب ہو جے ویہلی۔ اکھ ہے مترا اودوں کھلدی جدوں جیب ہو جے ویہلی۔ سب بھری جیب دے یار نیں۔ سو ایس ٹائم کہندے چک نمبر 44 12 دی دھرتی آ، راڑ سماں ماہواں دے چن تاریاں دی لو۔ اور چودھری ارشد سندھو صاحب جناب دی محبت دا بہت شکریہ۔ اسپیشل طور تے میرے واسطے ایہہ 500 دا انعام آیا، محبت آئی۔ سو ایہناں دی محبت دا بہت شکریہ، ایہناں دے پیار دا بہت شکریہ۔ سو کبڈی آپاں شروع کریے، کبڈی سٹارٹ کریے۔ تنویر سندھو، تیرے نال کی یاری پے گئی، پچھے دنیا ساری پے گئی، پیار سندھوا تیرے نال ہے، لوکاں نوں کاہدی بیماری پے گئی۔ سو ٹیماں آ کے گراؤنڈ وچ ہن ویرے۔ ٹیماں، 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 ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ آ گئیاں بھائی، ٹیماں آ گئیاں، 40 دی آ گئی آ، 10 دی وی آ گئی آ۔ کہ جے لائیے تے توڑ نبھائیے، نئیں تاں چندرے عشق دے داغ نہ لائیے۔ جیم جوانی چار دیہاڑے۔ جی پیٹی صاحب، سر کی ٹیم آ گئی آ؟ اچھا سر، غلطی ہو گئی میرے کولوں۔ آہ 4014 والے۔ جی استاد محترم، استاد غلام نبی صاحب، ہن تہانوں وی کہنا پئے گا بار بار کہ ٹیم لے آوو۔ اوس بعد موسیٰ گجر کبڈی دا 4615 والے تے ٹیم ہیگی 5412 والے۔ استاد غلام نبی جٹ صاحب، آ جاؤ بھائی جی، آ جاؤ استاد جی، آ جاؤ، ٹیم لے آوو، آ جاؤ۔ ادھر ساڈے تے سختی ہو جانی آ۔ وقاص دی بھائی، توں باریکیاں نوں بہت سمجھدا وا، توں یاراں دا یار آ، یاریاں نبھاؤن جاندا وا، یاریاں دے داؤ پیچ وی جاندا وا تے گھاٹے وی جاندا وا۔ وقاص دی ایویں رانے منیر دے پچھے آیا یار، یقین کر، ایہہ آ ہی یاری رانا منیر صاحب، جے پنڈ تے نال موڈھا لایا سی نا، تے ہن دیکھ لو 45 کلومیٹر سفر کر کے مالن شاہ تہاڈے مگر پہنچیا وا۔ ایہی محبت ہوندی، ایہی یاری ہوندی آ۔ ایہہ چنگے یار ایہدے بھراواں توں ودھ ہوندے آ، ایہہ چنگیاں بھراواں دی سنگتاں ہوندیاں کہ ویراں جیہی بہار نئیں جگ اتے، ہوندیاں سدا ویراں دے نال سرداریاں اے۔ تے پراں باجھ کوئی نہ اڈار اتھے، ہوندیاں پراں دے نال اڈاریاں اے۔ تاج تخت کھیڈ میدان میلے، ویراں باجھ نہ دین خماریاں اے۔ ویراں باجھ توں سمجھو کئی واری اساں جتیاں بازیاں ہاریاں نیں۔ ویراں باجھ توں سمجھو اسیں کئی واری جتیاں بازیاں ہاریاں نیں۔ جدوں کہندے ویراں دی کنڈ خالی ہو جاندی نا، بھرا پچھے ہٹ جاندے آ۔ یقین کرو کہ بندہ جنا مرضی وڈے جگرے والا ہووے، بالکل ڈول جاندا وا، وقت توں ہار من جاندا۔ تے بھاویں کہندے بھرا غریب وی ہووے نا، پچھے بھراواں دا کنڈ دے اتے ہتھ ہووے تے ساری دنیا توں زیادہ امیر وی ہوندا تے دلیر وی ہوندا۔ اس لئی بھائی بھراواں دی کنڈ نا خالی نہ کریا کرو، بھراواں دا ساتھ دیا کرو، بھراواں دے نال جڑ کے رہیا کرو، محبتاں ونڈیا کرو تے محبتاں دیا کرو، محبتاں لیا کرو۔ استاد غلام نبی صاحب، میرے خیال تے ساڈا اعلان کرنا فضول آ، ساڈا اعلان کرنا نا بالکل فضول آ، تہاڈے ورگے استاداں نوں اسیں بار بار کہیے تے۔ ہاں جی۔ پیو جناب، اسیں کیہڑا ہوٹل پایا، اسیں تہاڈے ورگے آں۔ رانے زبیر دا ناں تے پڑھ شعر۔ آئے، آئے۔ میں اوہدے واسطے سپیشل شعر سوچ رہیا ہاں۔ شریکاں نے پڑھ دے، کوئی نئیں۔ چاچی نے ٹریکٹر لایا، اوہ ہلے نئیں۔ اتوں ہے 16 دی، پورے 16 دا اک بندہ ہر ویلے۔ ٹیماں برائے مہربانی گراؤنڈ چلے جاؤ، ٹیماں گراؤنڈ چلے جاؤ۔ اٹھ میچ باقی آ۔ کنے؟ اٹھ۔ اج آ گئی، ہالے تاں دوسرے راؤنڈ آ، اوس توں بعد بھین کوارٹر فائنل ہونے آ۔ کی ہویا تینوں؟ ایویں زور نہ لائی آ، میں تیرے نال مذاق نئیں کردا یار۔ 12 وجے 31 منٹ ہو گئے۔ تے 12 وج گئے تھلے آ، تے پول دے دو میچ رہندے آ۔ میچ 2:30 وجے ہویا۔ ہاں جی سر۔ او بھا جی، 4014 نوں میں 7، 8، 10 دا۔ استاد غلام نبی صاحب۔ یار فیر توں ساڈے تے اعتراض کردا کہ نئیں 16 والی ٹیم سکراچ کرتی بھائی، ہن وادھا کر رہیا توں۔ استاد غلام نبی، ایہہ منڈے ماشاءاللہ تیرے نال پورے آ۔ تے بھائی لے آ یار ٹیم، کنی دیر ہو گئی، 10 منٹ تاں مینوں ہو گئے کہندے آ۔ تے جے اگلی واری اعلان کیتا تاں میرے خیال ہو سکدا کمیٹی والے ساڈے ہتھیں پے جان کہ تسیں کہندے نئیں گے۔ استاد غلام نبی صاحب آ جاؤ بھائی۔ رانا منیر صاحب، تسیں ہن خود دیکھ رہے ہو کہ نئیں؟ دیکھ رہے آ نا؟ پاؤ، پاؤ، کوڈی پاؤ۔ پوا دیو، نئیں تاں پچھے چاہ والے نوں پوا دیو۔ واج مار سا ٹیماں نوں، میں تاں بہہ بہہ تھک گیا۔ میں وی تیری وجہ توں اٹھن ڈیا، یقین تھکیا تے میں وی پیا واں۔ میں کہندا ہن کرسی چھڈ دتی تے فیر ہن شکیل نے کلا ہو جانا ایتھے، ہور وی شریک آن کے بہہ جاؤگا تیرے لاگے۔ تسیں نہیں دنیا توں راضی ہونا، ٹھیک ہے نا؟ آہ سارے علاقے دی سرداری تہاڈے کول ہی آ، لیکن فیر وی تسیں رجدے نہیں گے۔ کیوں پی ٹی صاحب، ایہہ سارے علاقے دی سرداری ایسے بندے کول آ، ٹھیک ہے نا؟ ٹھیکیداری وی ایہدے کول آ، لیکن فیر وی نہیں رجدا ایہہ جی۔ کیوں بھائی مدثر سندھو صاحب، مدثر بینس صاحب، ساڈے پاکستان باپ والے بھائی، آ جاؤ، آ جاؤ۔ آ گئے، کتھے آ گئے جی؟ ایہہ پہلی ٹیم جیہڑی ایس نکروں آ رہی ہے۔ ایہہ لے وی بڑے پکی پیریں بیٹھے ساڈے بھٹی برادر، ماشاءاللہ پورا انجوائے کر رہے بھائی اختر بھائی، جاوید بھائی، علی حسن صاحب۔ کرسی اک ہور دیواں؟ میرے خیال تناں کرسیاں دا پہلے لئی بیٹھا توں۔ نہیں نہیں، آہ ہندیاں نہیں، دو تے توں بیٹھا یار۔ جی بابا یونس جی، چاہ انجوائے کرو، ٹی ٹائم ہے، رات دے 1 وجے چاہ دا جیہڑا مزہ نا، اوہ کہ چاہ پیتی اخبار پڑھی اے، دنیا بہہ کے گھر پڑھی اے۔ لالا شکیل جی، ایہہ شعر توں پڑھ دے تاں، پڑھ تے میں وی سکدا، لیکن بابا یونس چاہ پی رہیا وا کہ چاہ پیتی اخبار پڑھی اے، دنیا بہہ کے گھر پڑھی اے۔ بابا یونس دا لکھیا پڑھن لئی۔ ہاں جی، ہاں جی۔ نہیں جی، ایہہ میں اس گل بارے کجھ نہیں کہہ سکدا، تسیں جانو یا راجپوت جانو۔ راجپوتاں نے، یقین کرو، ایہہ اعتبار کرنا تے بندہ کہندے دنیا دا سب توں وڈا بیوقوف، راجپوتاں تے اعتبار نہیں کرنا چاہیدا۔ جے تے بھائی سٹامپ لکھ کے دین نا تاں اسیں گھلا داں گے۔ کیوں وقاص صاحب؟ لے، اکھاں بند کرے سارا کجھ باہر کہنا، میں تاں میٹیاں سیگیاں۔ ہیں بھئی، ہنیرے چ سارا کجھ ہوندا بھائی، کوئی گل نہیں۔ تے چاہ پیتی اخبار پڑھی اے، شکیل شیخ صاحب، چاہ پیتی اخبار پڑھی اے، دنیا بہہ کے گھر پڑھی اے۔ کہ چاہ پیتی اخبار پڑھی اے، دنیا بہہ کے گھر پڑھی اے، تے تیرا لکھیا پڑھن دے لئی بسم اللہ سو وار پڑھی اے۔ تے سارا پنڈ ای اوہنے پڑھنے پایا، ہالے جماعتاں چار پڑھی اے۔ چاہ پیتی اخبار پڑھی اے، کہ چاہ دی بس چاہ ہوندی اے، دل نوں دل دی راہ ہوندی اے، دلوں نکلے دعا ہوندی اے، تے جھوٹے دے سر وچ تاں جیویں سواہ ہوندی اے۔ نہیں، ہن آہ مٹی پین ڈئی۔ ہاں جی، ہاں جی، ہون ڈئی۔ بابا یونس جی، 5 اکتوبر نوں شیرا لوہار آ رہیا جی، آف یزمان، ایتھے پنڈ جے، ایہہ 4412 جی، میلہ نا۔ ہاں، آپاں دوواں نے وی آؤنا وا۔ آہو۔ ٹیماں کہندے دوویں تیار بر تیار نیں اوتھے۔ ہاں جی، ہاں جی، ٹیم آ گئی بھائی۔ امپائر گئے چاہ پین۔ کہ چاہ دی پیالی ہووے، نصرت دی قوالی ہووے، لائٹ وی بالی ہووے، یار لجپالی ہووے، تے یار لجپالی ہووے، نصرت دی قوالی ہووے۔ ہائے ہائے ہائے۔ رانا زبیر صاحب، کہ دوویں تڑیاں لاؤندے سی زبان برابر ہوندے نیں، ساڈی مت دے وی اک نقصان برابر ہوندے نیں۔ مارن والا ہووے یا ہووے رکھاون والا، سچی گل تے اک پریشان برابر ہوندے نیں۔ تے رب دے قہر و رحمت اگے راجے چیمے چٹھے، موچی تیلی ماچھی ترکھان برابر ہوندے نیں۔ تے جھوٹی چودھر ذاتاں دی، کوئی منجے کوئی تھلے، ذات خدا دی سچی وچ انسان برابر ہوندے نیں۔ کسے دے فصلے سوکا کیڑا، ٹھٹ گئی یا فیر اپلی، ویکھن دے وچ کسان برابر ہوندے نیں۔ تے جھوٹو جھوٹ 44 شملے ترلے پیروں ننگے، تے مرن توں بعد قندیل جی قبرستان برابر ہوندے نیں، مرن توں بعد قندیل جی۔ اور انتہائی شکریہ ادا کردے آں جناب چوہدری شوکت نمبردار صاحب کہ جنہاں نے بڑی محبت سانجھی کیتی، جنہاں نے بڑا پیار کیتا اور اوہناں نے کھیڈن واسطے، میچ واسطے گراؤنڈ مہیا کیتا۔ ایہناں دی محبت دا بہت شکریہ، ایہناں دے پیار دا بہت شکریہ۔ چوہدری شوکت نمبردار صاحب، تہاڈے پیار نوں سلام پیش کردے آں تے تہاڈے نام نوں سلام پیش کردے آں کہ رب نہ ہراوے کسے بندے دا ایہہ کم نہیں۔ نمبردار صاحب، رب نہ ہراوے کسے بندے دا ایہہ کم نہیں، تے ساڈے نال بھڑنے دا کسے وچ دم نہیں۔ تے 24 گھنٹے نشہ رہندا اپنے یاراں دا، پارس۔ وارث کدے پیتی آپاں وسکی رم نہیں۔ مالک چودھری شوکت نمبردار سلامت رکھے، چڑھدی کلا رکھے۔ بھائی شوکت نمبردار، بھائی بڑا پیار ہے اس بھائی دا کبڈی دے نال، اور ماشاءاللہ تگڑے سیٹ وی پاؤندا بھائی شوکت نمبردار۔ اسی ایہدے پیار دا، محبت دا شکریہ ادا کراں بھائی شوکت نمبردار دا۔ اگر گراؤنڈ چ موجود آ کہ چلے گئے آ؟ ایہہ میچ آپاں شروع کریے ویرے، میچ سٹارٹ کریے۔ آفر صاحب، وسل مار دو۔ بھائی، ایہہ کرسی کیوں لے کے آ؟ کسے سٹ لگی، باہر کڈھو یار۔ آہ تسی غلط کم کر رہے ہو نا بھائی۔ ایدھر ہر بندہ کرسی گراؤنڈ چ لے کے چل جائے گا۔ بھٹیو، تسی وی اپنے آپ نوں سنبھال لو یار۔ اچھا، بھٹی صاحب، برانڈ نے بھٹی صاحب۔ جیہنے جانا بھائی، اوہنے چلی جانا، ٹھیک ہے نا؟ کوئی رولا نہیں، لوکاں نے سونا وی آ۔ جی جی، علی حسن، آ وی گراؤنڈ چ آ جا، آ جا، تینوں بال وائیے۔ اور زندہ باد۔ اس ٹائم ایہہ بھٹی برادر میری گراؤنڈ دی رونق نے، مالک نوں سلامت رکھے۔ بھٹی صاحب، کہ لوکاں کیتا قہر سی ویسے، سجنا تیرا شہر سی ویسے، تے تیری من کے ٹردے رہے آں، عشقا ننگے پیر سی ویسے، تے پی کے ساڈی عمر ہی ودھ گئی، پی کے ساڈی عمر ہی ودھ گئی، وچ پیالے زہر سی ویسے، سجنا تیرے قہر سی ویسے۔ ایہہ بھٹی برادراں دا بہت شکریہ، ایہناں دا بڑا وڈا ہتھ ہے اس کبڈی کپ دے نال۔ سو ایہناں دی محبت نوں سلام پیش کردے آں، ایہناں دے پیار نوں سلام پیش کردے آں۔ جی۔ اس ٹائم میری ماسٹر رمضان صاحب بتی چک والے، صدیق الماس صاحب، بھائی شبان صاحب اور ظفر جوتا بھائی ہالے تک ساڈے نال موجود آ، اور انشاءاللہ ایہہ جدوں تک میچ نہیں مکدا ساڈے نال ہی آ، کیونکہ ایہناں نے ساڈے موڈھے نال موڈھا لایا وا ساڈے نال۔ بھولا ڈوگر، بھولا ڈوگر 5W Vehari والا، بھولا ڈوگر کبڈی پائے گا۔ 40-14 دی دفعہ پہلی باٹی بھولے ڈوگر دی۔ اگے 10-12 دی ٹیم وچ چار جاپھی کھڑے آ۔ بھولا ڈوگر، یاراں دا یار ڈوگر، پوائنٹ اس ویلے دیکھنا پئے گا۔ آہ بھولے ڈوگر ساڈے 40-14 دی ٹیم دا۔ چل وی میاں محمد سلمان، رائیاں دا پتر، پنڈ 10 12۔ سوچ لو، پچھ لو اک دفعہ۔ جی، میاں سلمان کبڈی پائے گا۔ ادھر زبیر جٹ کھڑا، علی جٹ کھڑا وا، او کنی والے منڈے نوں ماریا ٹچ، اور راہ ڈکی گئی۔ میاں سلمان 10-12 والے، بالکل نیو کبڈر آ، نویں ٹیم بنی 10-12 والی، اور بڑے سمیاں توں بعد 10-12 چ تھوڑی جیہی کبڈی دا ایہہ آغاز ہویا وا۔ اج توں 15 سال پہلے کبڈی بڑی تکڑی کھیڈی گئی آ 10-12 والے وچ، جدوں رانے اطہر ہندی، رانے اشفاق دلی ورگے ہوندے سی۔ اس توں بعد بالکل کبڈی سٹاپ ہو گئی ایہناں دے پنڈ دے وچ۔ 14-11 والے تے 9-14 والے۔ 14-11 والے ملا گجر کبڈی کلب تے 9-14 والے کسووال، بھائی محمد صاحب دی ٹیم جی۔ جی، میں تینوں کی کہی جانا؟ مینوں ایداں پچھدا جداں میں کبڈی the doctor ہوناں۔ ہاں جی، ہریرا گجر، ہریرا گجر۔ لگ گیا زبیر اپنے جبار۔ جبار تکڑا جپ لا کے انک دا کر گیا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ لے میں نا یار تھوڑا جیہا کم ہویا میں یار، 2 منٹ، صرف 5 منٹ اجازت دے یار، ایتھے ہی جانا کتے۔ ہیں؟ صرف 5 منٹ دی چھٹی دیو۔ اچھا۔ نہیں، میں ہن ذرا سکون، بھولا ڈوگر، میں نا ہن آہ سادہ جیہی کمنٹری کرنی ہے۔ اور پوائنٹ کہندے جی بھولے ڈوگر دے کھاتے۔ آہو، اگے سٹاں لا شروع ہوندی۔ مہدی گجر۔ چل پئی آ گیا فیر اک واری مہدی گجر میدان دے وچ۔ گجراں دا پت اک واری فیر راج سماں۔ ماواں دے کہندے چن تاریاں دی لو۔ ماریا ٹچ اور پوائنٹ کہندے کبڈر دے کھاتے۔ ادھر چودھری احمد سندھو دے والد محترم پورا لیندے پئے چس کبڈی دا۔ چودھری ارشد سندھو دے والد محترم، استاد تنویر سندھو دے والد محترم کہندے پورا انجوائے۔ دیکھنا پینا دوئے پاسے پر ریڈ۔ آ گیا منڈا اک واری فیر میدان دے وچ، کرائے گا اک واری فیر بلے بلے کہ کاغذ اتے اگ نہ رکھیو، پاگل دے سر پگ نہ رکھیو، تے میری منو کدی وی سجنو، گھر دا راکھا ٹھگ نہ رکھیو۔ میری منو کدی وی سجنو، گھر دا راکھا ٹھگ نہ رکھیو۔ آ گیا اک واری فیر، اک واری فیر چاچا جیڈا بندہ مار مار ہلے۔ پنڈ وچ گبھرو دی ہوئی بلے بلے۔ پت ہے ماں دا تے پنجاب دا ایہہ لاڑا۔ اوئے پنڈ وچ کیہڑا ہے جو بھار ایہدا جھلے، پنڈ وچ کیہڑا ہے جو بھارت چلے۔ اور ریفری صاحب کہندے پئے نیں نمبر کہندے جی جعفراں دے کھاتے، اک نمبر دا فیر ہو گیا وادھا۔ بھولا ڈوگر وہاڑی والا کبڈی پائے گا ایس ویلے۔ بھولا ڈوگر، بھولا ڈوگر 4014 لئی پکی نمائندگی کردا وا۔ جتھے وی اوپن نمائندگی ہوندی آ 4014 دی طرفوں، تے اوہ منڈا کہندے دھکا دے کے کردا باہر۔ اوہ ایہہ اوہی آ نا دھن گجر، دھن گجر، آہ ای دھن گجر۔ دھن گجرا، کل نوں 50 چ میچ کھیڈنا، میری گل سن لے، ٹھیک اے نا؟ کل نوں توں نا 3:30 وجے 50 دے وچ ہوویں جی۔ ہاں، ہاں، ٹھیک اے، ٹھیک اے۔ جی، ایدھر، ایدھر، ایدھر زور لا کے دیکھو جوانیاں دے، ہکاں نوں ہکاں کھیہندیاں ہوئیاں۔ کی ناں؟ ابو ہریرہ، ابو ہریرہ۔ اوہ کوئی گل نئیں پت، صبر کرو، کی ہویا؟ اوہنے کی کہہ تا؟ اوہ کوئی گل نئیں، اینا کو تے پیار کوڈی چ ہو ای جاندا یار۔ کیوں جبار؟ ایداں ای آ نا؟ ہاں، زندہ باد۔ اوہنوں کچھ نئیں ہے بھائی تینوں۔ ہاں جی، جبار جٹ، یاراں دا یار جٹ۔ استاد غلام نبی بھائی، 4615 والے میاں چنو تے 5412 شاہین کبڈی کلب۔ اس توں بعد میچ کیہڑا جی؟ 9-14 تے 14-11 والے۔ استاد جی، اس توں بعد کنے میچ رہے نیں فیر؟ صدام فٹ بال، کل نوں اوہدا فائنل اے اس پنڈ دا، صدام 6-14، جیہنے دیکھنا ہووے جا سکدا۔ جی بھائی، ساڈا صدام فٹ بال، شاہر گجر، رانا زبیر، رانا زبیر۔ اوئے ہوئے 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 ہوئے۔ بھائی، تہاڈے پنڈ دا فٹ بالر رانا صدام، 44، کلا صدام جی، فٹ بالر تہاڈا اپنا پتر صدام، کل نوں اوہدا فائنل میچ اے 9-14 دے وچ۔ تے بھائی، جس بندے نے 6-14، 6-14 the final match آ۔ اور بھائی، جیہڑے شائقین فٹ بال آ، جیہڑے اپنے بھائی صدام نال پیار کردے آ، جیہڑے سپورٹر آ، پروموٹر آ، بھائی، کل 6-14 تے اوہدا فائنل میچ آ۔ بھائی، دیکھیو ضرور، بھائی دی حوصلہ افزائی، بھائی دا حوصلہ ودھے گا، ہلاشیری دیو گے تے بھائی دا خون للکارے مارے گا کہ مڑکو مڑکی ہو گئے مترو زور جبراں دا، کنڈا وی نئیں چبھدا جسم کٹھور جبراں دا، چڑھدی عمر دا خون للکارے تاں وجدے، راجے کھیلے مرد میدانوں ڈر کے نئیں بھجدے، راجے کھیلے مرد میدانوں ڈر کے نئیں بھجدے۔ کبڈی پائے گا 10-12 والا کمانڈر، چھوٹی عمر آ، مچھ فٹ ہتھ دی جوانی آ، لوہڑے والا جوش آ، میاں محمد سلمان اے جی۔ سٹائل منڈے دا دیکھو، آہ چیک کرو، بالکل منڈا کہندے دلیری۔ او منڈے علی نے گٹ پھڑ لیا، گٹ پھڑ لیا، گٹ پھڑ لیا، گٹ پھڑ لیا، گٹ گٹ کے پھڑ لیا، ہجے ساڈی عمر نیانی۔ میں سنیا اس میلے وچ وچھڑ گئے کئی ہان دے ہانی۔ پوائنٹ ہو گیا میاں سلمان دا۔ رانا زبیر کبڈی پائے گا 4014 کسووال دی طرفوں۔ جی، رانا زبیر کبڈی پائے گا 4014۔ رانا زبیر اچا سچا، ایہہ بالکل پوائنٹ ریڈر آ، لیکن 10 چک دی ٹیم جیہڑی دھن گجر، اوہ وچ کھڑا وا دھن گجر کمالاں کرن والا، ہتھ دا جاپھی، خونخوار جاپھی آ۔ اوئے ہوئے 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 صدقے۔ اسد، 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 ایہہ دیکھنا پئے گا۔ پوائنٹ ایس ویلے ایہہ رانے زبیر دے کھاتے 4014 والا۔ دھن گجر کہندے ماڑا ہویا۔ دھن گجرا بھائی، تیرے ورگے لک ہر بندے دے نئیں آ گئے۔ چھوٹی عمر لیکن وڈیاں ملاں ماردا توں۔ ایدھر ابو ہریرہ کبڈی پائے گا 10 چک والا۔ اگے چار جاپھی 4014 دے تے تیار بر تیار آ، 10 چک ابو ہریرہ۔ ایہہ منڈیاں دے حوصلے دیکھو تسیں، چھوٹی عمر دے وڈے جٹ۔ اک، دو، تن، چار، پنج۔ بھائی ہن میرا، بھائی چونا لایو، چونا لایو، لایو۔ سانوں پتہ نئیں کہ اوہ چونا نئیں لگدا۔ بھائی چونا لایو تھوڑا جیہا۔ استاد جی، چونا لوا دے، ویسے لائن لا دے تھوڑی جیہی۔ پی ٹی صاحب۔ جی، جی۔ 54 تے 4615 جی۔ کوہسار بیکر اسلام آباد۔ یوسف؟ ہاں، محمد یوسف کوہسار بیکر اسلام آباد۔ کوہستان؟ اوہ کوہسار۔ کوہسار۔ جی، محمد یوسف صاحب کوہسار بیکر اسلام آباد والے گراؤنڈ نمبر تے ویلکم جی۔ محمد یوسف صاحب کوہسار بیکر اسلام آباد۔ بئی اسلام آباد توں گیا میں، ناں ای سوکھا رکھ لیندا، ساڈے ورگے بندے نوں وی آ جاندا۔ کوہسار بیکر اسلام آباد۔ آہو، سارے پہاڑ نیں سارے، آپاں کیہڑا جا کھانی اوتھوں، بندہ لئی آؤندا اودھروں تھوڑی بہتی۔ ہاں جی، کوہسار بیکر اسلام آباد، اسیں ٹیسٹ چیک کر لیندے کدے۔ کوہسار بیکر اسلام آباد، بھائی شوکو صاحب نوں ویلکم جی۔ رانا زبیر کبڈی پائے گا، رانا زبیر 4014 کبڈی پائے گا۔ ایہہ پا دے، پا دے بھائی چونا پا دے۔ ایدھر زور جوانی دے تے لگدے ہوئے زور، کیہڑا لگ گیا؟ دھن گجر لگا سی۔ پوائنٹ دھن گجر دا۔ جی جی، ایہہ آ جی چوہدری شوکت صاحب، کوہسار بیکر اسلام آباد۔ چوہدری یوسف صاحب، کوہسار بیکر۔ بھئی کداں the test آ اپنی مٹھیائی دا؟ ٹھیک آ، سارا ای ٹیسٹ۔ بھئی توں آ گیا ساڈے واسطے، مٹھیائی آ گئی آ۔ کوہسار بیکر چوہدری محمد یوسف صاحب اسلام آباد توں۔ دیکھو نا بھائی، ایہہ بندہ 2000 روپیہ کرایہ لا گیا سپیشل ساڈے اس ٹورنامنٹ واسطے۔ یار میں پچھ وی نہیں سکدا یار، ٹھیک اے نا؟ چلو بھائی معذرت بھائی، اسیں نہیں کھانی۔ ٹھیک اے سر، اسیں چل جاواں گے اسلام آباد، اسیں اوتھوں پارسل منگا لاں گے۔ نہیں نہیں، کوئی گل نہیں، اے سی آؤندیاں، ہوم ڈلیوری وی دیندے، کوئی رولا نہیں۔ چل بئی، کبڈی پا گئے ایدھر، کبڈی پا گئے میاں سلمان دی کبڈی، اور ٹاپ تے حسن گیا۔ ہائے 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 ہائے۔ او بھائی تاڑی مارو اک دفعہ، چتالی جاگ کرو، جیہڑے جیہڑے ستے ہو تاڑی مارو۔ ہالے تک کوئی وی نہیں ستا۔ بھولا ڈوگر، بھولا ڈوگر 5W Vehari والا۔ ایتھوں اوہنے 84 بھٹھے تے جاؤ تے آہ سدھا پکھی موڑ۔ آہ پنج، آئے ہائے صدقے۔ او ہو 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 ہو۔ بھولیا ایزی لے گیا تے منڈے نوں، لیکن اوہنے تینوں ایزی نہیں دیا۔ جے تھوڑا جیہا ہور ایزی ہوندا تے تیرا راہ لے جانا سی اوہنے۔ جی، ابو ہریرہ۔ ایہہ میچ ہاف سماں ہویا جی۔ امن آ جا پت، آ جا۔ 4615 تے 5412 شاہین کبڈی کلب جی۔ 40 دے 12 پوائنٹ تے 10 دے 9 پوائنٹ۔ بلے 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 بلے، ایڈا زبردست کھیڈ ہو رہیا اے۔ اک نویں ٹیم اور اک تجربہ کار ٹیم اے۔ 10 اور، سوری، 12-9 دا آنکڑا، 3 پوائنٹ دا فرق اے۔ اوہو، شرافت کوڑا المعروف بیبو۔ بیبو۔ توں بڑا پتیسا ویچدا پھردا۔ ہمت والی گل آ، جیہڑا 15 کپ اکو بانہہ تے لئی جاندا رکھ کے۔ دیکھیں کسے پول دے وچ نہ مار۔ ہاں، اک ای آ، اک ای بڑے کم والی آ۔ ایدھر کبڈی۔ جی، 4615، 5412 شاہین کبڈی کلب، 54 وی، شاہین کبڈی کلب 5412 جی۔ ایہہ پہلے اینے لبڑے لے گئے تے پہلا میچ تے ایہہ لبڑ کے کتھوں آئے جی؟ 88 جتی بڑے اوتھے جتیا آ۔ 80 کلو دا ہویا میچ کوئی؟ ٹھیک ہو گیا۔ اج 8812 چ وی میچ آ نا، ٹورنامنٹ فی الحال شروع آ، کل نوں اوتھے فائنل ہوگا 80 کلو دا تے 65 کلو دا۔ آ گیا ملسا گجر کبڈی کلب، میاں چنوں، بھائی سفیان جوئیہ، چوہدری ناصر نمبردار، زمان گجر ٹیم کیپٹن اپنی ٹیم لے کے پچ میدانے آ گیا جی۔ زمان گجر، محمد وقاص اور محمد فہد، محبوب۔ او آ گیا جی وچ شنکر۔ اچھا، ہر ٹیم چ شنکر ضرور ہوندا، ٹیم نوں نظر نہ لگے۔ رانا منیر، توں سارے ٹک ٹاکر، محمد سنگھ دی ساری ٹیم ٹک ٹاکراں دی آ۔ توں کوئی چنگا جیہا ایوارڈ وچ۔ اوہ جیہڑا بیٹھا نا فانی نال، اوہ کالی چادر والا۔ ایہہ وچ نہیں نکلدا ایہہ۔ ایہنوں اگے کڈھا کرنا وی ایہہ وائرل ہووے تھوڑا جیہا۔ کوئی گل نہیں، ایہنوں وائرل کرنا تاں اگے کڈھیا کر، ٹیم کپتان بنا ایہنوں۔ ہاں جی، ایدھر کبڈی، ابو ہریرہ دی کبڈی۔ اوئے ہوئے ہوئے، او وجدی ہوئیاں کراں بازیاں۔ میچ نوں اگلے پورے میچ the time دینا ای اے۔ ہاں جی، پوائنٹ کیہدا ہو گیا جی؟ ایدھر دیکھنا پئے گا جی۔ ارشد سندھو صاحب، پوائنٹ جاپھی دا، پوائنٹ کہندے جی جاپھی لینڈ کردے۔ سو ودھیا پوائنٹ the کہندے فیر ہویا جی وادھا۔ کبڈی کیہڑا منڈا پائے گا؟ اوہ کوئی پیشاب کر لیندے آ۔ اوہ پھڑیں صاحب، میں پھڑائیں یار، تے میری تے بس ہوئی پئی اگے یار، زور لا لا کے۔ پھڑائیں صاحب نے میچ پھڑائیں، پھڑائیں۔ 2 منٹ کر لینا میں۔ 2 منٹ یار، ایداں نہ کریا کر ساڈا یار۔ میں کتھے جانا؟ میں رات ایتھے رہنا، میں رات پتا رات ایتھے رہنا، کوئی نہیں کرا۔ چودھری وسیم صاحب جا رہے ہو؟ ٹھیک ہو گیا بھائی، مہربانی، اپنے قیمتی ویلے چوں ویلا دے کے ساڈے کول اجازت چاہندے۔ بھائی وسیم جٹ صاحب واپس ماشاءاللہ اپنے، ہاں جی، میچ تے کنے ہوئے راتی، میرے کول گنتی نہیں، اج وی نہیں ہوندی۔ راتی 10-10 منٹ دے میچ سی، کوئی 17-18 میچ ہوئے۔ ہاں جی؟ 12 میچ ہوئے جی راتی، 12 تے اج ہو گئے ایتھے۔ ہاں جی، کبڈی پاؤ جی ایدھر۔ توں ویڈیو گھٹ بناؤنا وا، ٹک ٹاکر زیادہ وا۔ ہاں جی، کبڈی فیر ایدھر، نوجوان دی کبڈی۔ اگے دھن گجر کھڑا وا، دھن گجر، دھن گجر، دھن گجر کل نوں چار، آہ دیکھیا دھن گجر بڑے بڑے کہندے ریڈراں دے چکے جام کر دیندا۔ دھن گجر بڑے بڑے ریڈراں دے چکے جام کر دیندا وا۔ ایہہ دھن گجر، 55 کلو وزن اس منڈے دا۔ دھن، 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 دھن گجر زندہ باد۔ آئیے دھن گجر۔ گجرا، اک واری بانہہ کھڑی کرنا۔ ایہہ کر لا ہن بانہہ کھڑی کہ، ہاں۔ اور پوائنٹ کہندے جی دھن گجر دے کھاتے 1 نمبر دا فیر ہو گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ ماریا ٹچ۔ دیکھنا پینا ریفری صاحب کی کہن گے۔ صدقے دوویں ہو گئے گتھم گتھی، نالے وج گیا للکارا۔ ہن تاں نمبر اوہنے کھڑنا جیہڑا ہوؤ جان چ بھارا۔ صدقے جاپھی اک واری فیر خطرناک چمبڑ گیا نال بغلاں چ بغلا۔ پوائنٹ ریفری صاحب کہندے پئے نیں، نمبر کہندے ریڈر دے کھاتے۔ لو جی، میچ ہو گیا جی مکمل۔ سو دوواں ٹیماں دے پوائنٹ کی، دوواں ٹیماں دے سکور کی، برائے مہربانی شیئر کرو۔ دوواں ٹیماں دے سکور کی آ، دوواں ٹیماں دے پوائنٹ کی، برائے مہربانی شیئر کرو۔ سو اتلا میچ بالکل تر بر تیار۔ لو جی، کہندے چیک نمبر 1012L تے نمبر کہندے جی 11 اور چیک نمبر 4014L تے نمبر کہندے جی 19۔ اک واری تاڑیاں پنجابی ٹکا کے مارو۔ اوہ زیادہ سردا نہ لگیں دھن گجر، میرا کل میچ نہ خراب کر دے۔ ٹھیک اے نا؟ کل نوں توں اوتھے آؤنا وا 4 وجے وڈے میچ تے، پہلے کہن کہ میرا میچ آ۔ کل انشاءاللہ 50-12 چ آل پاکستان فائنل میچ ہو رہیا وا۔ قہار جٹ کبڈی کلب بمقابلہ عباس جٹ پاکستان آرمی 3-14۔ کل انشاءاللہ۔ جی سر۔ ہر بندہ جان ہی چھڈاؤن ڈیا۔ لالا شکیل، گراؤنڈ چ پہنچ بھائی اپنے کیمرے نوں۔ لالا شکیل۔ جی، جی۔ بھائی گلزار۔ او بھائی گلزار، اچھا۔ اوہ نا اصل چ پچھوں وعدہ کر گیا تے کرسی نہیں چھڈنی۔ بھائی گلزار، اٹھ ماڑا جیہا یار، اٹھ جا، کرسی بہہ کے ریفری کرنی یار۔ جس لئی میں نہیں پچھے نہ نٹھ کے کریں، کوئی رولا نہیں۔ ساڈے وی گوڈے ای آ، ساڈے کی آ تے۔ ایہہ اٹھ۔ جا بھائی۔ اچھا، ایڈے اچے ڈر والے تے چڑھ جانا وا۔ ہاں جی بھائی، میچ لکھیو، کیہڑے کیہڑے رہ گئے مگر۔ 14 تے 9۔ 14-11 ملا گجر، اکبر گجر، دیمے فوجی دی ٹیم۔ تے ہن اگلے راؤنڈ چ کنیاں بچدیاں اپنیاں؟ اٹھ۔ اٹھاں دے فیر چار میچ۔ ٹھیک ہو گیا، فیر آپاں ویہلے ہو جانا۔ سانوں معافی نہیں دیندے، دیندے معافی آ؟ توں جٹ ریسٹ کر رہیا، ایہنوں دے دے۔ میرے واسطے تاں بددعاواں ہی نکلنیاں۔ فانی، فانی، ایتھے آ یار کرسی تے۔ جنی دیر میچ تے ایتھوں نہیں ہلدا۔ آیا یار، فانی ایتھے آ۔ اوہناں نے کہیا میں پھڑی تے بے قصور مجبور گئی آں۔ شبان نوں بلا دے۔ او یار، معافی دے یار، آ جا، شیر چاہ پینی آ۔ 2 منٹ آپ کھڑا ہو اوتھے۔ اوہ تہاڈی امی آ، جیہڑا ہوندا ایہدے کول، جیہڑا ہوندا ایہدے کول۔ میں ایداں دے جمنے سی، میں کوئی ٹک ٹاکر جمدا۔ مینوں بس یقین ہے جاؤ تے کیمرہ سنبھالو۔ رانا، کل نوں ویہلا نہیں ہے؟ کلا ایہنوں کل نوں اوتھے۔ ہاں۔ سون تاں جانا سی نا نال۔ اک وی کل نوں کوڈیاں پاواں گے اوتھے۔ جیب نال لے کے آئیں یار۔ ایہہ رانا ڈی جے ساؤنڈ جی، برانڈ ساؤنڈ ڈلا جاندا اک جی، اک بڑا ودھیا ساؤنڈ آ مالک۔ ایہناں دے جیہڑے اوئے شکیل، لوکی ساڈے اس راڑے دے وی خوش نئیں، کہندا ایہہ کیہڑا ساؤنڈ آ۔ اور یقین کر، شامی ایہہ جے ویاہ آپاں 20-5، 20 دے دو میچ کھیڈے، یقین کرو، میں کلا ہی بولیا، پتا نہیں لگا یار گلے نوں۔ سوہنی سیٹنگ آ ماشاءاللہ، اور سوہنی۔ رانا صاحب نوں دنیا جاندی، میں نال اوہ تے کئیاں بندیاں نوں اعتراض کرنا۔ رانا منیر صاحب جی، رانا ڈی جے ساؤنڈ۔ سو توں لایا ناں اوہدا تاں فیر دنیا دیکھوگی رانا منیر نوں، ایہہ وی جاندا۔ بول یار، بول، کمنٹری کر یار صاحب۔ او میں آواں کیمرے تے۔ استاد، ٹھیک ہے۔ کمنٹری کرنا ہے آپاں۔ ہاں جی، ایدھر کبڈی۔ کہندا نا بھئی، ایتکی نہیں، اگلی واری سہی۔ زمان گجر۔ چل وی ایدھر کبڈی پائے گا۔ کبڈی پائے گا موسیٰ گجر کبڈی کلب دا ریڈر۔ بھائی سفیان، اک منڈا ایدھر کرا دے۔ ہاں جی، ایدھر کبڈی، چٹا نشور آنگا منڈے دا۔ جی، عبداللہ نام آ نوجوان دا جی، کبڈی پائے گا۔ اگے چار جاپھی، موسیٰ گجر کبڈی کلب 146/15 والے۔ چودھری آصف گجر کینیڈا والے، جیہڑے لکھاں روپیاں دا مان سمان کردے آ، جنہاں نے کاکے گجر نال 1.5 لکھ روپیہ تے نال سی ڈی موٹر سائیکل دتا استاد کاکے گجر نوں۔ چودھری موسیٰ گجر، چودھری آصف گجر، 146/15 جی۔ سانوں تاں دھکے ای لبھدے آ۔ ہن کی کر لئیے آپاں؟ آ زمان گجر، ٹیم کپتان زمان گجر، موسیٰ گجر کبڈی کلب دا۔ چل وی کبڈی پائے گا۔ فیر اک دفعہ کبڈی دے شاہین کبڈی کلب 54/12 دا ریڈر کبڈی پائے گا۔ اگے چار جاپھی، بڑے خطرناک جاپھی کھڑے آ موسیٰ گجر کبڈی کلب میاں چنوں والے دے۔ میں پانی پی کے آیا ماڑا جیہا یار۔ جی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ بالکل تر-بر تیار، کرائے گا بلے بلے۔ کیتا حملہ چار جاپھیاں تے، کہ کوڈی کم نے یار دے جرتیاں دا، جرات مند بندہ بازی مار جاندا۔ وچ پڑ دے خوراکاں نے کم آؤنا، کھادا پیتا میدان سوار جاندا۔ جیہڑا پیر استاد دا چنڈیا اے، گل پڑ دے وچ کھلار جاندا۔ جیہڑا پیر استاد دا ہووے منکر، کوڈی کوڈی میدان چ ہار جاندا۔ جیہڑا پیر استاد دا ہووے منکر، کوڈی کوڈی میدان چ ہار جاندا۔ آ گیا منڈا اک واری فیر میدان دے وچ۔ چل پئی چانی کوبرا، چل پئی چانی کوبرا۔ ایس ٹائم کبڈی، کبڈی، کبڈی۔ لگدا کدی سجے کدی کھبے۔ کیہڑا منڈا کرائے گا بلے بلے، کیہڑا منڈا دھن دھن کرائے گا؟ ماریا فیر چانی کوبرے نے ٹچ اور ریفری صاحب کہندے پئے نیں، ہاں جی، نمبر کہندے ریڈر دے کھاتے، سو پوائنٹ ہو گیا جی کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ فیر اک واری۔ اچا لما قد، جم مار مار کے بنائی ہوئی جان، پٹھاں دے نال پٹ نیں کھیندے، ڈولیاں نوں جدوں ہتھ نہیں پیندے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو، لوکی فیر انگلاں کر کر پچھدے۔ ایہہ کیہڑے پنڈ دا گبھرو، لوکی فیر انگلاں کر کر پچھدے۔ جاپھی پرنٹ، کبڈر تیز رفتار۔ ریفری صاحب کی کہندے پئے نیں، نمبر کدھر جائے گا؟ دیکھنا پینا ادھر اپنا پنجاب یوٹیوب چینل۔ نال نال کہندے سپورٹس ون ہور، عثمان مہر زندہ باد۔ اور پوائنٹ چودھری ارشد سندھو دی رسالہ، نمبر کہندے جافیاں دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر ہویا جے وادھا۔ میرا خیال کہندا کہ چودھری ارشد سندھو نوں ساہ نہیں آیا ہالے تک۔ زندہ باد۔ ایہہ چودھری ارشد سندھو زندہ باد ساڈا جی، ایہہ ٹیکنیکل ریفری برانڈ سندھو۔ آ گیا منڈا میدان دے وچ فیر اک واری زمان گجر۔ آؤ صدقے، صدقے۔ زمان گجر نے کیتا فیر اک نمبر دا وادھا۔ سو اپنے کبڈی کلب دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ فیر اک واری پائے گا کبڈی۔ چار خطرناک جاپھی، اک توں اک زہریلا، اک توں اک ودھ کنا۔ کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ آ مارے فیر ٹچ سیفی ڈگر، سرداراں دا پت پوائنٹ کردا ہے فیر اضافہ۔ اردانی ملک جتھے وی ایوریج سٹیج the back side. چل پئی، آ گیا فیر نعمان ببر شیر، نکرے گھوڑے ورگیاں پہلاں۔ نعمان ببر شیر نے کیتا جے اک نمبر دا فیر اضافہ اپنے کبڈی کلب دے کھاتے۔ نمبر کہندے کبڈر دے کھاتے، نمبر ہو گیا فیر ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ اک واری فیر کرائے گا بلے بلے۔ کیتا فیر اٹیک، کیتا فیر حملہ، ماریا ٹچ اور نچدا ٹپدا جیویں ہوندا اڑیل گھوڑا، کر گیا لکھاں دے نمبر دا وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ سو پوائنٹ کہندے ریڈر دے کھاتے۔ اور بھا سجاد انصاری صاحب، استاد تنویر سندھو نال رابطہ کرو۔ بھا سجاد انصاری صاحب آ کے استاد تنویر سندھو نال رابطہ کرو میرے نال۔ آ دیکھ اک واری فیر، اک واری فیر جوڑ مار گیا منڈا۔ اے چودھری احمد سندھو کبڈی دیکھ لا، آ تنویر سندھو دیکھ لا کبڈی، صدقے ٹک ٹک کر کے بیت گیا سماں۔ آؤ پوائنٹ جاپھی دا، صدقے، صدقے، نمبر جافیاں دے کھاتے۔ نمبر کہندے اک واری فیر کیتا جافی نے اپنے کبڈی کلب دے کھاتے لکھاں دے نمبر دا فیر وادھا۔ سو اگلی کبڈی پائے گا منڈا میدان دے وچ فیر اک واری، بالکل تیار بر تیار، کرائے گا فیر اک واری منڈا بلے بلے۔ آؤ فیر دو، دو۔ ریفری صاحب کہندے پئے نیں چھڈو، نمبر کہندے ریڈر دے کھاتے آ۔ سو پوائنٹ کہندے ایس ٹائم کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ فیر اک واری کرائے گا بلے بلے۔ کیتا حملہ چار جافیاں تے، ماریا ٹچ۔ آؤ صدقے، فیر منڈا نچدا ٹپدا جیویں ہوندا اڑیل گھوڑا، کر گیا اک نمبر دا فیر وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ اگلی کبڈی پائے گا منڈا فیر ایس ٹائم۔ اور کوڈی کہندے بالکل برابر اے، اک واری پنجابیو تاڑیاں ٹکا کے مارو۔ آ گیا فیر سیفی ڈگر کہ کنے رنگ نیں لوکاں دے، تکھے ڈنگ نیں لوکاں دے، ساڈے پیار توں سڑدے نیں، ذہن ای تنگ نیں لوکاں دے، تے سانوں ویکھ کے خبرے کیوں چہرے دنگ نیں لوکاں دے۔ کنے رنگ نیں لوکاں دے، تکھے ڈنگ نیں لوکاں دے۔ زندہ باد۔ اور پوائنٹ فیر ہو گیا جی ایس ٹائم کہندے سیفی ڈوگر دا۔ آ گیا فیر نکرا گھوڑا۔ چل پئی نعمان ببر شیر، نعمان نے ماریا پریس۔ جافی فیر اک واری خطرناک، چمبڑ گیا، چمبڑ گیا، چمبڑ گیا نال۔ کر گیا پکڑ مضبوط، کرا گیا بلے بلے۔ صدقے ایس ٹائم دیکھنا پینا ریفری صاحب کی کہن گے، نمبر کدھر گیا؟ نمبر کہندے جی جعفراں دے کھاتے، نمبر کہندے جافی دے کھاتے۔ اک نمبر دا فیر ہو گیا وادھا۔ اگلی کبڈی پائے گا منڈا میدان دے وچ، فیر اک واری کھڑکایا پتھ کے کرتا حملہ چار جافیاں اتے۔ کیہڑا منڈا کرائے گا بلے بلے، کیہڑا منڈا کرائے گا دھن دھن؟ چار توپ دیاں کندھاں، اک توں اک زہریلا، اک توں اک وڈھ کھانا۔ آؤندے دھاوے نوں ویکھ کے کہن جافی، سمجھ گئے آں تیری ادا راکھا، ساتھوں بچ کے جانا ہے بہت اوکھا۔ اک وار ہتھ تے لا راکھا۔ اور پی ٹی سعید چٹھ صاحب جناب دی محبت دا بہت شکریہ، اور نال نال ماسٹر جاوید چٹھ صاحب، اور نال نال چوہدری ارشد سندھو، نال نال چوہدری تنویر سندھو، نال نال چوہدری امر سندھو صاحب۔ آہ دیکھ لو فیر کبڈی، آہ جوڑ تگڑا، ٹکر سرے دی، ساناں دا بھیڑ، بلے بلے نی کبڈیے، شابا شابا نی کبڈیے، کھیڈے تینوں نکا نالے وڈا نی کبڈیے، جگ تے رہن سدا ای چڑھائیاں تیریاں، ایہو بس رب اگے دعاواں میریاں۔ پوائنٹ ہو گیا فیر کبڈر دے کھاتے، پوائنٹ کہندے ہو گیا جی ریڈر دے کھاتے، اک نمبر دا فیر وادھا۔ آ گیا منڈا میدان دے وچ فیر اک واری، کھلاریاں ہوئیاں کہندے باز مگر فیر باہواں، چار توپ دیاں کندھاں، ماریا ٹچ اور نمبر کہندے فیر ہو گیا جی کبڈر دے کھاتے، نمبر کہندے ہو گیا ریڈر دے کھاتے، اک نمبر دا فیر ہو گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر میدان دے وچ ایس ٹائم بالکل تر بر تیار۔ صدقے کیہڑا منڈا بلے بلے کرائے گا؟ آؤ صدقے، 2 نمبر تے ماریا ٹچ زمان ببر شیر۔ صدقے بھج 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 اور پوائنٹ کہندے فیر ایس ٹائم منڈا نکڑے گھوڑے والیاں پیناں پا کردا ہویا لکھاں دے نمبر دا فیر وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ نمبر کہندے ہو گیا جی ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پائے گا منڈا فیر میدان دے وچ، ایس ٹائم بالکل تر بر تیار، کرائے گا بلے بلے۔ ایس ٹائم کہندے سپورٹس زمان ہور یوٹیوب چینل، نال نال اپنا پنجاب۔ آؤ دیکھ فیر کبڈی، فہد ببر شیر، صدقے جیو فہد، کردا پیا ہے کنے کمال فہد، گبھرو بنیا ہے بے مثال فہد، مان بن کے اج پنجاں پانیاں دا، وچ ٹردے پاؤندا پیا دھمال فہد، دھرتی کہندے میاں چنوں دی۔ اور پوائنٹ ہو گیا جی فہد دے کھاتے، اک نمبر دا منڈا فیر کردا ہے وادھا سو اپنے کبڈی کلب دے کھاتے۔ اور بھائی سجاد انصاری صاحب جتھے وی آ، برائے مہربانی گراؤنڈ چ آ جاؤ۔ سجاد انصاری صاحب، ایہہ جان نہیں چھٹنی ہلے، برائے مہربانی گراؤنڈ چ آ جاؤ، جنا مرضی لک لو۔ جی کبڈی پائے گا منڈا اک واری فیر، ماریا ٹچ اور پوائنٹ کہندے نکرے گھوڑے دے کھاتے، فیر اک نمبر دا فیر ہو گیا جی وادھا۔ نمبر کہندے ایس ٹائم کبڈی دے کھاتے۔ لو جی میچ ہو گیا کمپلیٹ نا ہاف ہو گیا جی۔ سو پہلے ہاف دی کہندے کھیڈ ہوئی مکمل۔ دوواں ٹیماں دے سکور، دوواں ٹیماں دے پوائنٹ وی برائے مہربانی شیئر کرو۔ اور 14 بمقابلہ 9، برائے مہربانی دوویں ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ لو جی کہندے 54-12، نمبر کہندے 11 اور 46-15، نمبر کہندے 13۔ تاڑیاں کری ٹکا کے مارو، 2 نمبر دا فرق آ۔ اور 14 بمقابلہ 9۔ اس توں بعد جی 44، دوویں ٹیماں تیسرے میچ واسطے گراؤنڈ چ آ جاؤ۔ اتلے میچ واسطے برائے مہربانی ٹیماں گراؤنڈ چ آؤ، ٹیماں گراؤنڈ چ آؤ۔ آ جاؤ، آ جاؤ، تنویر سندھو صاحب بلا رہے نیں۔ سجاد انصاری صاحب، ایدھر آ جاؤ۔ کی کرن دے او؟ نا، ایہہ کم نہیں چنگے، CCD پھردی اگے۔ او یار، جا لے کے آؤن گے، کیہڑا کم آ بھلا یار؟ ایویں زور لوئی جاندے یار، نہ گل نہ بات، آواز ماری۔ سجاد انصاری صاحب، بھائی تنویر سندھو بلا رہے نیں، میں نہیں کہیا۔ ہاں جی، آ جاؤ، آ جاؤ، 1 منٹ واسطے آ جاؤ۔ گل سن کے فیر لک جاؤ۔ جی دیکھنا پینا ادھر اک واری فیر منڈا۔ او ارسلان جیتا۔ او پوائنٹ کہندے جی ارسلان جیتے دے کھاتے، اک نمبر دا فیر ہو گیا وادھا۔ نمبر کہندے اک واری فیر جیتے دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ، دوسر کوڈی گیٹ دا منڈا کراؤندا پیا بلے بلے، کدی سجے کدی کھبے۔ ماریا ای فیر ٹچ، گٹ پھڑ لیا۔ آؤ صدقے، صدقے گٹ پھڑ لیا۔ بلے بلے کرائے گا منڈا، پر نمبر کہندے ریڈر دے کھاتے، نمبر کہندے کبڈر دے کھاتے۔ اک پوائنٹ the فیر ہو گیا وادھا، پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ سو برائے مہربانی 14 والی ٹیم تے 9 والی ٹیم برائے مہربانی گراؤنڈ چ آ جے۔ آہ دیکھ فیر چک لیا، چک لیا۔ ایہہ گودی چک لا سنکھنیا یارا۔ پیر کھاڑے پکھڑے، پر ماسٹر سہی صاحب دی وسل آ، نمبر کہندے ریڈر دے کھاتے آ، پوائنٹ کہندے کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ فیر اک واری بالکل کر بر تیار، کھڑکا کے پٹ کرتا چار جاپھیاں تے حملہ۔ چودھری اشرف سندھو برانڈ ریفری اج کراؤندا پیا بلے بلے۔ میلہ کہندے سندھواں دا، میلہ 44/12 لالا۔ رات سماں تاں پوائنٹ ہو گیا فیر ریڈر دے کھاتے، پوائنٹ کہندے کبڈر دے کھاتے، اک نمبر دا فیر وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ فیر اک واری بالکل کر بر تیار۔ اور کہندے آبر جوئیہ ویر جتھے وی آ، برائے مہربانی سٹیج دی بیک سائیڈ تے آ جاؤ۔ آبر جوئیہ جتھے وی آ، برائے مہربانی سٹیج دی بیک سائیڈ تے آ جاؤ۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا فیر اک واری میدان دے وچ چل پئی آ گیا۔ منڈا اک واری فیر کرائے گا بلے بلے، نکرا گھوڑا زمان ببر شیر۔ آؤ صدقے، ماریا پریس۔ تاں پوائنٹ ہو گیا جی زمان دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر ہویا وادھا۔ نمبر کہندے کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پائے گا منڈا میدان دے وچ فیر اک واری بالکل کر بر تیار۔ نال بگانے کھلا۔ کہندے بندہ ہووے دلیر جیہا تے کبڈی پاؤن لئی چاہیدا دل ببر شیر جیہا۔ اوئے کبڈی پاؤن لئی چاہیدا دل فیر ببر شیر جیہا۔ نمبر ریڈر دے کھاتے، پوائنٹ کہندے کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پائے گا منڈا میدان دے وچ فیر اک واری بالکل کر بر تیار۔ ماریا وے ٹچ، ریفری صاحب کہندے پئے نیں نمبر کبڈر دے کھاتے، نمبر کہندے زمان جٹ دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر ہویا وادھا۔ پوائنٹ کہندے جی نعمان ایس ٹائم نکڑے گھوڑے دے کھاتے، اک نمبر دا فیر وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر کرائے گا بلے بلے۔ دیکھنا پینا ریفری صاحب پی ٹی سہی دی وسل کی دسے گی۔ آ لگے فہد ببر شیر، ایہہ بڑا وڈھ کھانا، ایہہ پٹھے پنگے لینا۔ فہد ببر شیر دی گراڑی اڑ گئی تاں پوائنٹ کہندے ریڈر دے کھاتے۔ سو پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے، اک نمبر دا فیر ہو گیا وادھا۔ جی، کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ بالکل کر بر تیار، کرائے گا بلے بلے۔ لالا امر سندھو نال نال۔ ایس ٹائم کہندے ٹیم گراؤنڈ دی رونق آ، تگڑا سیٹ میدان دے وچ ایس ٹائم۔ ایہہ 1411 ایل استاد ملن دی ٹیم کہندے گراؤنڈ دی رونق آ، زندہ باد۔ تگڑا سیٹ ایس ٹائم میدان دی رونق۔ سجاد بھائی، ایہہ سویرے آؤنا تسیں ہن۔ مار یار آواز، یار کیہڑا کم اے؟ پتا نئیں کداں دا بندہ یار۔ سجاد بھا جی۔ ماریں آواز، آ جاندا بھائی ہنے۔ ادھر نمبر فیر کہندے ریڈر دے کھاتے آ، پوائنٹ کہندے فیر ہو گیا جی کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے فیر ایس ٹائم منڈا میدان دے وچ، چل پئی منڈیا پا کبڈی، ایس ٹائم کرائے گا بلے بلے۔ نکرا گھوڑا ایس ٹائم کہندے آ۔ آؤ صدقے، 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 کدی سجے کدی کھبے۔ اور پوائنٹ کہندے ریڈر دے کھاتے، اک نمبر دا فیر ہو گیا وادھا، پوائنٹ ہو گیا کہندے کبڈر دے کھاتے۔ نمبر کہندے فیر اک ریڈر دے کھاتے۔ سو ودھیا پوائنٹ the فیر ہو گیا جی وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ فیر اک واری بالکل کر بر تیار۔ فلڈ لائٹ کبڈی کپ، سجیا پھبیا ٹھاٹھا ماردا آیا وڈا کبڈی ٹاکرا۔ آؤ دیکھ، نمبر کہندے فیر ریڈر دے کھاتے۔ لو جی، میچ ہو گیا کمپلیٹ۔ سو 9 والی ٹیم برائے مہربانی گراؤنڈ چ آ جاؤ۔ اوہ چاہ پین ڈیا اوہ۔ بئی اعظم جوئیہ آ بئی، تیرا کوئی بندہ چوہنے والا تینوں ملنا چاہندا ای اوہ۔ جی سفیان جوئیہ بھائی، مبارک ہووے، تہاڈی ٹیم جت گئی آ، کوارٹر فائنل وچ پہنچ گئی آ تے ہلے اک میچ باقی آ۔ جدوں اسیں نہیں جانا، تہانوں وی جان دئیے۔ چاہ کی بنگلیوں پی کے آئے ہو؟ پی ٹی وی صاحب دا نا بی پی لو ہویا، کہندے کل نوں آؤں گا۔ اوہ چل گیا مینوں دس۔ اوہ میں کہیا پہلے ٹیماں دے ناں لکھے ایتھے۔ پھڑا دے۔ چل جا، چل جا، جائے گا تو کرنا۔ ایس ٹائم the کھڈاری مانو نیند چ کھیلے، کسے نوں کچھ پتا نہیں لگدا۔ صوبیدار فضل اللہ بھائی، راشن دیو یار۔ آ 44 دے سارے منڈے سٹیج دی بیک سائیڈ تے بھائی۔ ہلے چار کوارٹر فائنل ہونے بھائی۔ رانا منیت صاحب، ہلے دو میچ ایہہ آ تے چار گول، چھ میچ گل بن نہیں ہونے۔ پانی پلاؤ، گلاس لابا، ایتھوں لے جا۔ کر لینے گھٹ دینا، کی ہون لگا اپنیاں لائٹاں۔ ڈاکٹر، سوری، پی ٹی وحید صاحب، پی ٹی وحید صاحب، ایہہ ٹیماں دے میچاں دا فیصلہ کرنا، ایدھر آیو پی ٹی وحید صاحب۔ جی بھائی آصف جٹ صاحب ساڈے پرائم ٹی وی والے میرے خیال شاپ آف کر کے آ گئے آ، تے اسیں ہلے تک نا 4:30 وجے ساڈی جیہڑی شاپ بند ہونی آ جیہڑی۔ تے بھائی غلام صاحب جٹ صاحب، بھائی آصف جٹ صاحب، پرائم پیزا، کوٹ 5012 جی، جا رہے ہو؟ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کہ دیکھیو کسے بندے نوں سلھا نہ مار لیو۔ ہاں جفری، سنا کداں؟ چلنا وا؟ دھیان نال جائیں، پینڈا بڑا دور آ، وچوں نہیں جائیو۔ لے جا، اصل الیکٹریشن جفری نوں نیند آؤن ڈئی آ۔ اوہ کتھے سون دیندے شریک۔ میں کرسی خالی کر کے، میں کہیا لاگے بہہ جی کوئی بندہ۔ بدبخت لوک آ نا۔ بھائی، 9/14 ٹیم آوے جی گراؤنڈے۔ بھائی محمد صاحب نے ٹیم لے آوے۔ ہاں جی، ہاں جی۔ لالا عمر نوں آواز ماری آ، سٹیج تے آیا پانی لے کے۔ عمر، پانی لے کے ایتھے جلدی پہنچ۔ بھائی، جلیبیاں والا کتھے رات والا؟ ہاں؟ آ بھائی جلیبیاں والا، دیکھ لا تہاڈے نال کوئی تعاون نہیں کردا۔ راتیں توں نا مہینہ پہلے جیہڑی جلیبیاں کڈھی اوہ گھلائیاں سی، پی ٹی صاحب میرے لاگے بیٹھے، اج فریش جلیبیاں گھلا ذرا۔ تھوڑیاں جیہیاں ایویں پنج ست وال۔ ٹیم آؤ جی 9/14 دی۔ 9/14 دی ٹیم۔ یار سد لین دے یار، وقاص نوں کہہ سٹیج تے آیا یار، کچھا پاؤنا پچھے 44 دی ٹیم۔ آ وقاص 44 چک والا کپتان ٹیم دا۔ سٹیج the back side تے آ جاؤ۔ ایہنوں آ لین دے۔ چل جاؤ، چل جاؤ، پٹیو کرسیاں ویہلیاں کرو۔ آہ دیکھ لے، آہ دیکھ لے سعد حمید، آہ توں چھال مار کے تے کہندا میرا گوڈا خراب آ۔ او ٹھیک۔ سن لے، چل کر لے گل۔ ہاں، سختی نال اعلان کرنا وا۔ ہاں جی، ہاں جی۔ میچ ہونے سویرے 9۔ کل 9؟ ہاں جی۔ اچھا۔ آہ ٹائم نال ٹیماں آ جان۔ جیہڑی ٹیم ایتھے 7 وجے ساڈے کول موجود نہ ہوئی، اوہ سکریچ ہو جانا۔ صحیح آ۔ اسیں آہ ہن اک اک لاؤنا وا، اٹھ ٹیماں ہو جانیاں، ٹھیک آ نا؟ تسیں اک کھیلیا نا، اک اوہنے کھیلیا 14 نے، اپنے دو دو کھیڈو، ٹھیک آ؟ اپنے دو رہ گئے۔ آ جانی اٹھویں ٹیم، ٹھیک آ؟ شبان دا تے 88 دا سویرے کھیڈ کے آؤ، ٹھیک آ؟ سویرے پہلاں اوہ کھیڈوگا۔ پہلے اوہ کھیڈوگا، ٹھیک آ؟ جیہڑی ٹیم 7 وجے ایتھے نہ آئی، اوہ سکریچ ہو جانی، اعلان سختی نال۔ ٹیماں ساریاں سن۔ ہن اپنے اج دے میچ کنے رہ گئے؟ اج دے تاں اپنے رہندے آ دو، چار، پنج۔ اک ایہہ میچ، اک ہور 44 دا، اے دا بی the, ٹھیک آ؟ اٹھ ٹیماں آ جانیاں سامنے، ٹھیک ہو گیا؟ کر دے اعلان سختی نال، بندے سارے ایتھے۔ لو بئی، اسیں ٹیماں دی مجبوریاں نوں مدنظر رکھدے ہوئے جیہڑے اج میچ کرواؤنے سی نا مکمل، اوہ اسیں کل کرواواں گے۔ لیکن گل بئی ایہہ کہ جیہڑی ٹیم 7 وجے ساڈے کول نہ پہنچی، اسیں کل انشاءاللہ مہماناں نوں ٹائم the final match کراؤنا وا تقریباً کم از کم 11 وجے تک۔ آخری ٹائم آ فائنل میچ دا، کیونکہ مہماناں نوں ٹائم دتا۔ بئی جیہڑیاں ٹیماں 7 وجے ساڈے کول نہ پہنچیاں، اوہ بئی نہ ہی آؤن، نہ تیل ساڑن، نہ پینڈا کرن، نہ سانوں مجبور کرن، نہ پاؤن۔ تے صوبیدار صاحب آؤ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تنویر سندھو دی طرفوں اعلان کیتا جاندا ہے، کمیٹی تمام ممبراں نے بیٹھ کے مشاورت ایہہ کیتی ہے کہ بچیاں نوں انیندے دی وجہ نال کوئی گیم نہیں ہو سکدی۔ ایہناں دے اسیں کمیٹی دے مشکور ہاں جنہاں نے ساڈا احساس کیتا، لیکن تسیں جیہڑی شرکت کرنی صبح 7 وجے توں بعد جیہڑی ٹیم آئے گی، اوہناں نے فیصلہ ایہہ کر لیا کہ گراؤنڈ چ نہ آوے، نہیں اوہناں کول اسیں معذرت کر لاں گے۔ ٹھیک ہے جناب، ساریاں ٹیماں واسطے درخواست ہے کہ جیہڑی ٹیم صبح کل 7 وجے شامی نہیں آئے گی، اسیں اوہناں کول معذرت کر لاں گے، شکوہ نہ کرے ساڈے تے۔ اسیں 44 والے تہانوں مبارکباد پیش کردے ہاں کہ جنا احسن طریقے نال تسیں ٹورنامنٹ کرایا، تسیں مستحق ہو اس چیز دے، مبارک دے مستحق ہو۔ تنویر سندھو صاحب دی ٹیم نوں اور جنی وی کمیٹی ہے، ساریاں نوں مبارک، ساریاں ٹیماں دی طرفوں۔ اور صبح کل 7 وجے توں کوئی ٹیم لیٹ نہ ہووے، تہاڈے سارے بھراواں دی مہربانی۔ ہن تسیں جا کے سوں جاؤ تے ریسٹ کرو، بڑی مہربانی، بہت شکریہ۔ اور اس توں زیادہ نہیں ہو سکدا۔ اچھا جی بھائی، ٹھیک، بہت اچھا جی۔ ایہہ بھراواں استاد جی، استاد جی، استاد تنویر، استاد تنویر، میں وی نا 46 نال نکل جاواں، میں وی 46 نال نکل جاواں۔ آ آؤندا پچھے، آ گیا۔ شکیل کمنٹری والا۔ اوہ سوں گئی جا کے، اوہ سوں گئے آ، سوں گئے آ اوہ پچھے نرمے چ۔ شکیل کمنٹری والا۔ 9-14، 5 منٹ the time آ، جلدی آیو۔ ایتھے جنے فاؤل ماردے نا اک دوئے کھیلدے آ، جنے رولا پاؤندے وچ توپ۔ 9-14۔ او شکیل کتھے آ؟ اوہ تے آؤن ڈیا۔ 44 والے وی آ جان۔ فٹ بال۔ دوویں ٹیماں اے تے بی۔ اس میچ توں بعد 44-12 اے اور بی ٹیم۔ ایس میچ توں بعد 4412 اے اور بی ٹیم۔ او 9 والیو آ جاؤ۔ 5 وجے آئی وی کرا لاں گے، ٹرین نوں کرا دے۔ 5 وجے، 5 وجے کیہنے آؤنا سی؟ اوہ پچھلا کپڑے دے پہلے دس دے یار۔ یار، اوہنوں تاں کہیا سی۔ پہلے تاں کہیا، تینوں کہیا بھائی میں اج کھیڈ کے جائیں آ، دیکھ کے۔ اوئے، اسیں تاں اک اک میچ نئیں ساڈا پورا ہون ڈیا یار۔ اسیں تاں نا یار، دسو تسیں، لوک تاں کل وی آئے، اج وی آئے۔ آ جاؤ۔ استاد مجید جٹ۔ نئیں، ساڈے نال چلے لگے، چل سمجھ۔ چل ٹھیک اے، نئیں، نئیں، ساڈا سفر بہت دور دا۔ میں تاں کہندا رہ لا۔ نئیں، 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 مال ڈنگر۔ منجا وی دیواں گے، بسترا وی دیواں گے۔ مال ڈنگر یا پٹھے پُٹھے بہت دھار وی کڈھنی۔ عمر۔ نئیں، بڑا ٹھیک۔ عمر۔ او چاہ پھڑ کے لیا یار۔ ایہدا نکل آوے۔ آ جا یار۔ او آ جاؤ یار، کچھ نئیں ہوندا پتر۔ بڑی گل اے یار، 90 توں کتھے 90 کڑیے۔ بڑھیا بنیا تے کی اے؟ ایہہ صحت دے بڑھیا بنی۔ فیر پچھ تے سہی کی گل۔ اوہ چاہ پھڑ لیا۔ کال مارن لگا۔ پھڑ لیا اوتھوں گھروں۔ بنی پئی ساڈے پئی۔ پانی دے یار۔ پانی مکا تا۔ پانی پیا، ہور پیا گھٹ گیا۔ آ کتھے دے آ بندے؟ تیری ہمت، میں اگے تاں گل دس گیا کہ زور ویلے۔ 1411 بمقابلہ 914۔ پانی، پانی اوہ لین گیا۔ اوہ کیوں نئیں پتا لگدا؟ 914 لکھیا نا، ہور کوئی انگلش کہن دے۔ دس۔ ایہہ نئیں کہنا جا کچھے پوا کے لے آؤنے اوہ۔ ایہہ سائی اک دے دیو۔ بوتل آ، پی لا، پانی ہے۔ پانی لیا بوتل پی لا۔ ایہہ اوتھوں ڈیریوں پانی ہے نئیں ہیگا بھا۔ بہت پانی ہے۔ آ پکڑ لو، لیا بوتل خالی۔ آ بنا دیو جلدی، لین ہونا وا۔ جلیبیاں لے آئیں گے ٹھہر کے۔ یار دے آ جلیبیاں، ٹھہر کے گیا، پھڑ پیسے۔ دے گیا گھرے اوہ جلیبیاں پھڑ۔ ہے دعا یاد مگر حرفِ دعا یاد نہیں۔